قولي، رب زدني علما، رب زدني علما، رب زدني علما۔ کہ تیری اوٹ پناہ خدایا، تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کچھ وی سجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ کہ وحدہ لا شریک ہے رب میرا، پردہ پوش ننگ دھڑنگیاں دا۔ وچ پتھر تے کیڑے نوں پالدا اے، پورا توردا لولیاں لنگیاں دا۔ تے چنگیاں نال تے ہر کوئی لائی پھردا، ساتھی نہیں کوئی جگ تے مندیاں دا۔ بھلا اساں فقیراں دی کیویں لنگھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ بھلا اساں فقیراں دی کیویں لنگھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ اور بے بسم اللہ اسم اللہ دا ایہہ وی کہنا بھارا ہو۔ تے حدوں بے حد درود نبی تے، جس دا ایہہ کل پسارا ہو۔ نال شفاعت سرور عالم، چھٹ سی عالم سارا ہو۔ میں قربان تناں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ میں قربان تناں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ اور شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، بھئی سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لا ریب پھلاں تے کلیاں دا رب اے، جو ولیاں رسولاں پیغمبراں دا رب اے، منگو جے تھوڑا اوہ دیندا رجا اے۔ خدا اے، اوہ جگ دا خدا اے، اوہ سب دا خدا اے۔ اور انتہائی شکریہ ادا کردے آں اک واری فیر چک نمبر 208 دے واسیاں دا۔ سیمی فائنل دے اور پروموٹر وی آ گئے۔ ٹھیک، اوہ پتا لگ گیا مینوں سمجھ۔ اوکے میرے بھرا۔ اوکے، میں کر لینا، نو پرابلم۔ اور انتہائی شکریہ ادا کردے آں پوری ایہہ ساڈی انتظامیہ کمیٹی دا اور سارے پنڈ واسیاں دا، اور نال نال جی ساڈا جی اپنا ویرا استاد صابر ایئر فورس والا۔ سو اس ویر دی کہندے بڑی محبت، بڑا پیار، محبت سانجھی کیتی، مالک رکھے سلامت۔ اور ٹیماں اگے ریکویسٹ اے، برائے مہربانی پہلے میچ واسطے دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ 208 دی بھاگاں والی دھرتی، جناب چوہدری مجاہد کلار صاحب، جناب ساڈے کبڈی دے پروموٹر، جنہاں ہمیشہ جوڑیا پورا موڈھے نال موڈھا، اور چوہدری شاہد کلار صاحب، سو تھینک چوہدری نعمان کلار صاحب اور محمد صابر بلوچ میرا ویرا، جنہاں دی کہندے پوری محبت، پورا پیار۔ اور نال نال جی چوہدری اعجاز منظور کلار، زندہ باد جی۔ اور نال نال جی چوہدری ڈاکٹر بابر کلار صاحب، اور نال نال جی چوہدری توقیر سلطان کلار صاحب، اور چوہدری عمیر گل صاحب، اور چوہدری حمزہ آف یو کے، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت بہت شکریہ۔ کاپی پینسل کسے کول لان کری۔ اور کاپی پینسل برائے مہربانی۔ عاشق بھا جی گل سنیو۔ تیری آواز نہیں نکلن ڈئی، اتھوں ہے نہیں جان ڈئی، سپیکر۔ بھائی سپیکر آواز کڈھن دے، کی کڈھن ہی نہیں ڈئے۔ کی کراں مر، نہیں آواز نکلدی، ہن کی کراں؟ ہن میں کیہڑا مشین؟ اور جی انتہائی شکریہ ادا کرن دا اک واری فیر دے مطابق سمندری کبڈی کمیٹی اصول دے مطابق منے پرمنے ٹاپ تے کبڈی کلب کرن گے پرفارم۔ کبڈی دی ہوئے گی بلے بلے، کبڈی دی۔ ہوئے گی۔ دھن دھن۔ اور جنے وی ممبران گراؤنڈ چ آئے نیں، جناب زاہد جٹ صاحب، ویلکم جی آیاں نوں، بخیر راغلے ست بسم اللہ۔ ٹیکنیکل ریفری اور نال نال جی چیک نمبر 228 رانا شکیل صاحب کہندے بڑی محبت، بڑا پیار آ۔ صابر بھائی نال بانہہ چ بانہہ، صابر بھائی نال بھراواں ورگا پیار۔ ٹھیک ہے جی۔ اور ویرے اعلان سن لو کہ ایہہ جیہڑیاں ویرے تاراں لگیاں لائٹنگ والیاں، برائے مہربانی ایہہ تاراں توں آپاں پچھے رہنا۔ تاراں توں آپاں پچھے رہنا، برائے مہربانی کوئی بندہ وی تاراں توں اگے آؤن دی کوشش نہ کرے۔ اور جیہڑیاں ایہہ سائیڈاں تے ویرے گراؤنڈ دے سائیڈاں تے موٹر سائیکل آ رہیاں، برائے مہربانی ایہہ موٹر سائیکلاں اپنیاں پچھے رکھنیاں آپاں۔ موٹر سائیکلاں وی آپاں پچھے رکھنیاں، موٹر سائیکل کوئی بندہ گراؤنڈ چ برائے مہربانی نہ لے کے آوے، ایہہ آپاں موٹر سائیکلاں کافی پچھے رکھنیاں آپاں۔ جناب رانا سپورٹس اڈا ظفر چوک، جناب رانا منیب اللہ صاحب، جناب نال نال جی رانا عرفان کنگ میرا ویرا، اور سمندری کبڈی کمیٹی ممبران استاد شہباز بگو گجر، چیک نمبر 214، اور نال نال جی عدنان باٹھ نویں سمندری، اور دیگر جنے وی ساڈے سمندری کبڈی کمیٹی ممبران آئے نیں، سب دی محبت دا بہت شکریہ۔ استاد برہان لکھن جی، ویلکم جی، اینوں بخیر راغلے، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈے میرے سواگت۔ اور سفیان جٹ کہندے چیک نمبر 207، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ اور عارف ڈی جے ساؤنڈ سسٹم اور دیگر ساڈے جنے وی چینل آئے نیں۔ اور اور ساڈا جی ورلڈ کبڈی ٹی وی۔ سو اج چلے گا پوری ورلڈ تے میچ لائیو۔ چیک نمبر ٹیماں ہن ویرے گراؤنڈ چ آؤ، کبڈی شروع کریے آپاں۔ ٹیماں اگے ریکویسٹ آ، برائے مہربانی ٹیماں گراؤنڈ چ آؤ، کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ مہربانی ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، کبڈی آپاں شروع کریے، کبڈی آپاں سٹارٹ کریے۔ کہندے خوبصورت گراؤنڈ، خوبصورت ماحول، کہ آپے چیک کر لے گراؤنڈ چ رپورٹ نی، لیڈ وچ تے کھلا بلو کھائی دا، رج کے ہنڈائی دا، نیلی چھت والے کتے سانوں آؤندی نہ ٹوٹ نی۔ جناب عدنان دانا جٹ، چیک نمبر 2 دی رونق، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ اور جی گوپی ببر شیر وی کہندے گراؤنڈ دی رونق آ۔ ٹیماں اگے فیر ریکویسٹ آ، ٹیماں گراؤنڈ چ۔ سفیان بندیشے، سفیان جٹ۔ بھائی زاہد جٹ، ٹیماں کیوں نہیں گراؤنڈ چ آ رہیاں؟ کی مسئلہ بن گیا؟ ایہہ سمندری کبڈی کمیٹی رول دے مطابق آ، ایہہ تہانوں پتہ کہ اصول بڑے پکے نیں۔ عدنان جٹ جی، ایداں ای آ؟ ہاں جی، ایہہ سمندری کبڈی کمیٹی اصول زندہ باد، سمندری کبڈی کمیٹی رول زندہ باد اور سمندری کبڈی کمیٹی ممبران چیئرمین زندہ باد۔ اج برائے مہربانی ٹیماں گراؤنڈ چ آؤ، ٹیماں ویرے گراؤنڈ چ آؤ، ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ ٹیماں اگے فیر ریکویسٹ آ، ٹیماں گراؤنڈ چ آؤ، ٹیماں گراؤنڈ چ آؤ، کبڈی آپاں شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ اور کہندے کہ رار سماں، چیک نمبر 208 دی دھرتی، سمندری کبڈی کمیٹی رول دے مطابق، سمندری کبڈی کمیٹی اصول دے مطابق سجیا پھبیا ٹھاٹھا ماردا ہویا وڈا کبڈی کپ۔ کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنہاں دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، اک وی سکا رکھ نہ کرے۔ اس دھرتی اتے کلیاں پھل ہلارے ہوون، جگمگ کردے تارے ہوون، بندے ڈھیر پیارے ہوون۔ رب کرے اس پیلا مکھ نہ ہووے۔ اور آخری کال آ، ٹیماں گراؤنڈ چ آؤ، ٹیماں گراؤنڈ چ آؤ۔ اور محمد مصطفیٰ۔ اور جی محمد مصطفیٰ آف چک نمبر 215، ایہہ لائٹنگ سروس۔ لو جی، کہندے ٹیم ہن جا رہی گراؤنڈ چ انٹر ایس ٹائم۔ رانا مجاہد کبڈی کلب، چک نمبر 203۔ آہ سب توں اگے آ گیا آرمی والا ببر شیر۔ ٹیم کہندے کھیڈ میدان دی رونق، رانا مجاہد کبڈی کلب، استاد بھولا کوچ۔ تگڑا سیٹ کہندے ایس ٹائم کھیڈ میدان دے اندر پوری ٹیم دا کہندے سواگت۔ آ گیا جی عدیل انصاری، آ گیا رضا قصائی کھیڈ میدان دے اندر، آ گیا بھائی وسیم راجپوت، آ گیا رانا بادشاہ، کامی گجر کبڈی کھڈاری ایس ٹائم میری کھیڈ۔ منیا پرمنیا ٹاپ the kabaddi کلب۔ بلے بلے کہندے ہوئے گی، اک واری فیر دھن دھن ہوئے گی۔ چک نمبر 224 گابے رپالا، کہندے کبڈی کلب آ، سمیں دا برانڈ کبڈی کلب آ۔ انشاءاللہ 24 رپالا وچ وی بلے بلے ہوئے گی کبڈی دی انشاءاللہ 5 اور 6 نومبر۔ اوئے آہ ویکھو، اوئے آہ ویکھو۔ ہیلو۔ قاسم بھائی۔ Hello, hello. ایہہ سدا نوٹ کر لو ماڑا جیہا۔ لو جی، کہندے انشاءاللہ، انشاءاللہ ایسے مہینے دی 15 اور 16 تاریخ، 15، 16 لگاتار 2 دن کبڈی دی ہوئے گی جت، کبڈی دی ہوئے گی بلے بلے۔ اور جی انتہائی شکریہ ادا کردے آں عدنان دانا جٹ اور نال نال سفیان اولکھ میرا ویرا اور نال نال جی قمر مطابق سمندری کبڈی کمیٹی اصول دے مطابق کبڈی دی ہوئے گی وڈی بلے بلے۔ فیر 9 نومبر چک نمبر 222 گھوالے کبڈی دی کہندے وڈی بلے بلے۔ Hello, hello. Hello, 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 mic check, hello, hello. ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، يفقهوا قولي. رب زدني علما، رب کدوں کسے توں بجھدا، جس دیوے نوں توں آپے بالیں۔ کدوں کسے توں بجھدا۔ کہ شروع دے ناں توں میں گل کرنا چاہندا تے سب اپنے تے علی کہن دا مینوں نہ بل آیا، تے جیہنوں بل آیا اوہ ولی ہویا، تے علی لے کے رحمت دی جھل آیا، تے نام دری کھڑکدا ٹل آیا، تے مشکل اس دی چن آسان ہو گئی۔ بوہے علی دے جیہڑا وی چل آیا، مشکل اس دی چن آسان ہو گئی۔ بوہے حسین دا اے، تے اوہدا بابا ولایت دا شہنشاہ اے۔ شاہ مرسلاں نانا حسین دا اے، تے کربلا توں لے کے حشر تیکر سارا تیکر سارا صائم زمانہ حسین دا اے۔ اور میں انتہائی شکریہ ادا کراں گا کہ اج دا ایہہ پھبیا سجا ہویا کبڈی کپ اج تحصیل سمندری دی پاک پوتر دھرتی، چک نمبر 208 دی دھرتی، جناب اج پھبیا سجا ہویا کبڈی میلہ زیر اہتمام، جنہاں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ نال، کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی۔ جناب اسیں شکریہ ادا کراں گے، صابر بھا جی ذرا رابطہ کریو۔ عرس والا۔ ہاں جی، صابر بھائی ذرا رابطہ کرنا، بھائی ناصر بڑیچ صاحب آئے نیں، ایہہ تہانوں سد رہے، ذرا ایتھے رابطہ کرو۔ اور جناب اسیں شکریہ ادا کراں گے زیر اہتمام جنہاں دیاں محبتاں کامیاب وی ہو جانا۔ اور ایڈوانس مبارکاں بھائی، اج دے اس کبڈی کپ دیاں ایڈوانس مبارکاں جناب ساڈے ولوں، پوری جناب ساڈی سمندری کبڈی کمیٹی، لیجنڈ نام کبڈی دا، تحصیل سمندری دا جناب منیا پرمنیا سر کڈھواں نام کبڈی دے وچ جناب سابقہ سپر سٹار کبڈی کھڈاری جناب استاد محترم استاد وڈا مل کبڈی دا پنڈ 203 رانا مجاہد کبڈی کلب پورا گراؤنڈ دے وچ ہے۔ اور اوہدے نال جناب ساڈا ویرا استاد شہباز بگو گجر، جناب وڈا مل کبڈی دا، پنڈ دوسی کبڈی کمیٹی، جنہاں دیاں محبتاں، جناب ساڈا ویرا استاد عدنان باٹھ اور اوہدے نال نال جناب استاد سیف سہوترا 45 توں، بہت شکریہ۔ اور نال نال جناب جنی وی ساڈی کمیٹی جناب ساڈے گراؤنڈ دے وچ 473 بیجا اور رانا شکیل صاحب تہاڈا وی شکریہ، موسٹ welcome. ست بسم اللہ بھائی عاشق صاحب ساڈے جناب ساؤنڈ سسٹم والے، اوہناں دا وی شکریہ۔ اور رانا منیب اللہ جی، رانا عرفان کنگ جی، جناب جنی وی ساڈی سنگت، ساڈے بائی آ رہے آ جناب، ساریاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں جناب اج 208 دی سبھاگاں والی دھرتی تے welcome, ست بسم اللہ۔ لو جی۔ دھی دا اٹھ والا جتھے کتے ہے، دھی دا اٹھ دا مانا 207 والا ڈیا ساڈا۔ بھائی دھی دا اٹھ والا جتھے وی 203 دے۔ ہاں جی، اپنے منڈے آئے ہے نا۔ جی چلو جی، اور جناب اسیں نال شکریہ ادا کراں گے جناب ساڈے سرپرست دے اس کپ نال محبتاں پیار پریتاں سانجھیاں کیتیاں۔ جناب ساڈا ویرا جناب صابر ایئر فورس والا، آ جاؤ یار، مہربانی کرنی، وی مبارکاں دے مستحق نیں۔ اور اوہدے نال جناب جنے وی ساڈے بائی جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار اج دے اس کبڈی کپ نال، چوہدری مجاہد کلار، چوہدری شاہد کلار، چوہدری نعمان کلار اور محمد صابر بلوچ اور چوہدری اعجاز منظور کلار صاحب، جنہاں دیاں پوریاں محبتاں، چوہدری ڈاکٹر بابر صاحب، اوہناں دے نال چوہدری اور جی اعلان سن لو دوویں ٹیماں، میاں مست کبڈی کلب اعلان ویرے سن لو کہ 32 منٹ ہو گئے، 7 وج گئے۔ اگر 3 منٹ دے وچ 35 منٹاں دی ٹیم گراؤنڈ چ آئے گی تے ٹھیک، ادروائز ایہہ کہندے چیک نوں پوائنٹ دے کے فیر کھیڈنا۔ زندہ باد جی سمندری کبڈی کمیٹی اصول دے مطابق۔ اعلان ویرے فیر سن لو، میاں مست کبڈی کلب، بھا جی بابر گجر جی، اعلان غور نال ویرے سن لیو کہ 32 منٹ ہو گئے، 7 وج گئے۔ اگر 35 منٹ توں پہلاں تہاڈی ٹیم گراؤنڈ چ آئے گی، میچ کھیڈے گی، پوائنٹ نہیں ملن گے۔ اگر 35 منٹ توں محمد اویس کلو ایس ٹائم میرے ویرے کھیڈ میدان دی رونق نیں۔ Welcome جی، عین بخیر راغلے، ست بسم اللہ اویس کلو صاحب، جناب چیک نمبر 207 اور نال نال میرا ویرا انصر جٹ۔ ست بسم اللہ۔ Hello, hello. جی، چلو جی، مہربانی کرنی گراؤنڈ۔ آ صدقے بابر گجر بھرا ساڈا آ گیا ٹیم لے کے۔ یار، اک واری تاڑی ہونی چاہیدی۔ رانا منیب اللہ جی، گھٹ کے جپھی پاؤنی اے۔ ہاں جی، بابر گجر ساڈا ویرا 213 والا آ گیا، میاں مست کبڈی۔ یار، گراؤنڈ اک واری خالی کر دے، ہن ٹیم آ گئی آ۔ آپاں ہن صرف گل بات کبڈی دی کرنی اے، کیونکہ سٹیج تے جنے وی ساڈے بائی بیٹھے نیں، ایہناں نے وی انشاءاللہ چس لینی میچ دی۔ اور بات انشاءاللہ کبڈی دی ہونی، اجے تک کوئی پروہنا وی نہیں آیا، اس کر کے آپاں صرف کبڈی نال جڑنا۔ اور مہربانی کرنی، ہن گراؤنڈ ذرا خالی کر کے نا میچ آپاں جلد توں جلد سٹارٹ کر دئیے۔ ہاں جی، گراؤنڈ ذرا کلیئر کر دیو اور کبڈی نال آپاں، کبڈی the ground گیا جو پھب۔ پوری سمندری کبڈی کمیٹی مبارکاں دی مستحق اے۔ ایڈوانس مبارکاں جناب ساڈے ولوں جناب ایونٹ دیاں۔ انشاءاللہ کامیاب وی ہونا پورا ایونٹ اور پوری بلے بلے والا ماحول بننا۔ پروموٹر جناب صوفی سخاوت کبڈی کلب دے پروموٹر جنے وی اے جناب، اوہناں دے نال ساڈے بھائی چوہدری حسن کلار آف سعودیہ اور کاشی پی کے، ذیشان ورک اور ماسٹر سجاد ورک، مولوی نذیر صاحب، جناب پروفیسر خاور حسین یو کے، جناب اوہناں دا وی شکریہ، اور شہزاد کلار صاحب اوہناں دا وی شکریہ، اور چوہدری ڈاکٹر بابر کلار، چوہدری اور چوہدری عمیر گل، چوہدری حمزہ یو کے، جناب ایہناں دا بہت دیکھ لے دھیان نال۔ کبڈی ویرے شروع کریے، کبڈی سٹارٹ کریے، مسل مار دیو، برائے مہربانی۔ کبڈی بھا جی شروع کر دئیے، برائے مہربانی۔ کوچ صاحب وسل مرا دیو۔ کوچ صاحب سہوترا جی، چیک نمبر 45 اڈا، جناب لالا جابر کمون کبڈی کلب، کوچ، ایس ٹائم دی کھیڈ میدان دی رونق استاد سلیم سیمی جٹ، چیک نمبر 207، ایس ٹائم کھیڈ میدان دی رونق۔ ویلکم جی، عین بخیر۔ مولوی صاحب، کبڈی شروع کر دئیے آپاں ہن۔ استاد بگو گجر کتھے آ؟ استاد بگو، کرا کبڈی شروع یار۔ استاد بگو گجر جی، کبڈی شروع کراؤ، برائے مہربانی وسل مارو، کبڈی شروع کراؤ۔ 203 رانا مجاہد کبڈی کلب، استاد بھولا گجر، اور دوسرے بنے چیک نمبر 213 میاں مست کبڈی کلب، بابر گجر، ساجد نثار ساجا گجر۔ اور بابر گجر میرا ویرا کھیڈ میدان دی رونق آ۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ بابر گجر۔ نہیں یار، نہیں، ہن کل دا کہہ تا، روکیا نہیں۔ ہیلو، ہیلو، بھا جی، اوکے؟ Hello, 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 ٹھیک ہے۔ چلو جی، گراؤنڈ ذرا کلیئر کر گیا۔ اور جناب ساڈے بھائی خان کلار، جناب اسیں ویلکم کراں گے دل دیاں ڈونگھیاں تھاواں توں، موسٹ ویلکم، خوش آمدید۔ اور ساڈے جیہڑے جناب پروموٹر نیں، جنہاں دیاں محبتاں پوریاں، جناب زیرِ سرپرستی، جناب جنہاں دی پوری محبت اج دے اس کبڈی کپ نال، چوہدری مجاہد کلار، چوہدری شاہد کلار اور چوہدری نعمان کلار اور بھائی صابر بلوچ، جناب ایہناں دا بہت شکریہ، اور چوہدری اعجاز منظور کلار اور نال نال جناب عابد کلیار سیٹھ، جناب ایہناں دا وی شکریہ، اور نال نال جناب شکریہ ادا کراں گے چوہدری حبیب سلطان کلار اور چوہدری ڈاکٹر بابر کلار، جناب جنہاں دی محبت اج دے اس کبڈی کپ نال، اور چوہدری توقیر سلطان کلار صاحب، چوہدری عمیر گل صاحب اور چوہدری حمزہ آف یو کے، جنہاں نے محبت سانجھی کیتی ہے۔ اور جناب عرفان بھائی، بناؤ ویڈیو۔ جناب ساڈے پروموٹر نیں جیہڑے جناب 203 رانا مجاہد کبڈی کلب دے قاسم بھائی، ایہہ بھائی چوتھا کیہڑا آیا جی؟ پی کے کبڈی۔ یار جیہڑے اوپناں دے نال بندے آئے نا، اوہ وی رول نوں فالو کرنا۔ جیہڑے ساڈے رولز بھائی اصول آ نا سمندری کبڈی کمیٹی دے، اوہناں نوں فالو کرنا۔ جیہڑے اوپناں دے نال بندے آئے بھائی، ایتھے آ جاؤ، ایتھے تہانوں کرسی دینے، ایتھے تسیں بہنا۔ اور شکیل آ برکت نہیں پت۔ اور جناب ساڈے جنے وی جناب پروموٹر نیں، جناب 203 رانا مجاہد کبڈی کلب دے، جناب ساڈا ویرا عمران بھولا گجر، وڈا مل کبڈی دا، جناب اوہدا کلب پورا 203 رانا مجاہد اور انصر جٹ صاحب، اوہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ اور جنے وی جناب ساڈے پروموٹر نیں 203 رانا مجاہد کبڈی کلب، سب دا شکریہ۔ اور بھائی ایہہ گیلری چ رہنا، گیلری چ، گیلری توں اگے کوئی بندہ نہ آوے۔ اوکے، اوکے۔ کبڈی ویرے شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ آہ ٹینڈ والا بندہ۔ استاد بھولا جی، استاد بگو، کبڈی شروع کر دے یار۔ استاد بگو جی، برائے مہربانی وسل مارو، کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ لو جی، کہندے پہلی ٹکر، پہلا مقابلہ، سرے دے کبڈی کلب، ٹاپ دے کبڈی کلب، بلے بلے والا کہندے ماحول۔ جی چلو جی، آپاں ہن میچ جلد توں جلد سٹارٹ کر دئیے۔ نمبر کیہڑا بندہ لکھ رہیا اے؟ نمبر لے، بھا جی اوتھے پچھے ہو کے بہہ جاؤ۔ لائن توں اگے کوئی بندہ نہ آوے یار، اک اک بندہ نمبراں لاگے آ جے، نمبراں لاگے اک اک بندہ آ جے۔ اور بھائی کبڈی دی بلے بلے، کبڈی دی دھن دھن انشاءاللہ۔ بھائی ٹاپ the super star kabaddi کھڈاری، ویلکم، ست بسم اللہ، میاں مست کبڈی کلب 213۔ بھائی ساجد نثار، اکو ای کوچ ہونا تے باقی منڈیاں نوں تساں ای کہنا۔ تے بھولیا، ایہی اعلان تیرے واسطے آ۔ باقی کوئی سمندری دا ممبر وی ایتھے نہیں ہونا چاہیدا۔ آہ نمبراں والے سپیکر لاگے آ جاؤ۔ ہاں، ادھ دے وچ نہیں بہنا، ایتھے سپیکر لاگے آؤ۔ اوتھے آؤ باہر گراؤنڈ توں۔ ایتھے آؤ، ایتھے پت آ جاؤ۔ ایتھے دھکا وجے گا، کوئی نقصان ہوئے گا۔ ہیلو جی، چلو جی استاد جی، جیہڑی وی گل بات ہے نا کلیئر۔ استاد شہباز بگو یار، کبڈی شروع کریے آپاں۔ مارو بھا جی وسل مارو، برائے مہربانی، جیہڑی وی پرابلم اے ایہنوں ختم کرو۔ کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے، کبڈی آپاں شروع کریے، برائے مہربانی کبڈی آپاں سٹارٹ کریے۔ سو کہندے پہلی ٹکر، پہلا مقابلہ آ صدقے رندھاوا۔ ایس ٹائم کھیڈ میدان دے وچ، ایس ٹائم کہندے پاکستان دے وچ ویرے ٹاپ the جاپھی آ، ایہنوں کہندے آ برانڈ آف کبڈی۔ ایہہ آ فخر رندھاوا، میاں نا بھراواں ورگا پیار آ، اویس کنگ ہوراں دا بھراواں ورگا پیار آ۔ ایس ٹائم رندھاویاں دا بدلو جی پہلی ریڈ، پہلی کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم میدان دے وچ بالکل تیار بر تیار۔ چک نمبر 203 ولوں کبڈی، لالا قدیر کموہ کھیڈ میدان دے اندر ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی لالے قدیر کموہ دے کھاتے۔ نمبر ہو گیا رانا مجاہد کبڈی کلب چک نمبر 203 دے کھاتے۔ صدقے۔ لو جی، ایدھروں فیر پائے گا کبڈی۔ پہلی کبڈی پاؤن واسطے پنڈ ہے جی 213، میاں مست کبڈی کلب۔ چل پئی بابو راجہ، پا دے کبڈی کھیڈ میدان دے وچ۔ کہ حسنوں ودھ ادا نہیں چنگی، بہتی تیز ہوا نہیں چنگی، چم کے زہر چڑھا دیندے، سپاں نال وفا نہیں چنگی۔ چمبڑ گیا اسیس کالو، آؤ صدقے، صدقے، صدقے کرا گیا۔ سرور بھوری، چل وی بھوری۔ ہاں جی، چل وی سرور بھوری، پا دے ببر شیرا کبڈی، رب سچے نوں کر کے یاد، ماری بن تے داپی۔ آ 203 اور لگ گیا اودھرلے بنے منڈا فخر رندھاوا۔ آ صدقے منڈا رندھاویاں دا۔ اک بنے، اچھا ڈھول نوں سمجھا، اک واری سمجھا دے ذرا۔ فخر رندھاوا رکھ لیا تھلے۔ اور چڑھدی بریس دا تگڑا جاپھی ہے۔ چل وی اگلی ریڈ تے آ گیا راشد گجر۔ چل وی گجرا، آ گیا بابر۔ لکھ یاراں نال ہووے یاری۔ بھائی بابر گجر جی کہندا لکھ یاراں۔ صدقے منڈا کالواں دا، پر پوائنٹ ہو گیا راشد۔ آ گیا لالا قدیر کموہ، پنڈ ہے 45 اڈا، پائے گا کبڈی کھیڈ میدان دے وچ۔ سمندری توں کہندے 14 کلومیٹر دے منڈے دا پنڈ دی کبڈی تے پیراں چ پھڑتی، دلیریاں نے دتی ہونی ماں ایہنوں گڑھتی۔ نمبر ہو گیا جی ایس ٹائم لالے قدیر کموہ دے کھاتے 1۔ منڈا بالکل تر بر تیار۔ چل پئی آ گیا پت ہے کہندے انصاریاں دا، ایہنوں کہندے آ عقیل انصاری۔ پائے گا کبڈی چھ چکیا چیتا، صدقے رب سچے نوں کر کے یاد، کہ سجن آزاد حنیف ڈھلوں دا شیر۔ ہس آ گیا اپنا جی ایس ٹائم صدقے انصاری، عقیل انصاری نے ماریا ٹچ۔ صدقے، صدقے کہ جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ آ گیا فیر پاکستان آرمی نال واسطہ۔ چل پئی سرور، پا دے کبڈی کھیڈ میدان دے وچ۔ مشکاں رنگ مان متیے، روپ کمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی، عاشق بھول فقیر تے ناگ کالے۔ او ویرے، ایڈے وڈے بھائی کے بھجنا کیہڑے سوکھا۔ ایہنوں کہندے آ رندھاوا، فخر رندھاوا۔ ہاں جی، پوائنٹ۔ تے سٹ لگے گی، کسے پلیئر تے سٹ نہ لگے، برائے مہربانی موٹر سائیکل پچھے کر لو۔ یار موٹر سائیکلاں بھائی پچھے پچھے کر لو۔ چل وی آ گیا ایدھرلے بنے راشد گجر۔ چل وی گجرا، کہندا ہرا پایا تاں چٹا چویا، بھئی ضد ویا کے چھڈی پت گجراں دا۔ صاحب تہاڈا بہت شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے، آ صدقے منڈا کالواں دا، اور ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا، ریڈر دے کھاتے پوائنٹ ہو گیا راشد گجر دا۔ اگلی ریڈ تے آ گیا، چل پئی قدیر کمبوہ، چل پئی کمبوآ، آ گیا ایدھرلے بنے میدان دے وچ اور لگ گیا اودھرلے بنے فخر رندھاوا۔ فخر رندھاوا ٹاپ the جاپھی اے منڈا اور چڑھدی بریس دا تگڑا جاپھی اے۔ گٹ پھڑیا منڈے نے اور دیکھاں گے، آؤ بجدیاں ہوئیاں کھچاں ایدھرلے بنے قدیر کمبوہ اور بھائی زاہد جٹ دی وسل، پوائنٹ ہو گیا لالے قدیر کمبوہ دا۔ اور بابا جی نذیر صاحب جنہاں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ نال۔ اگلی ریڈ تے آ گیا، چل بئی عقیل انصاری۔ اس منڈے دا گرو ہے جناب شہزاد حنیف ڈھلوں، منیا پرمنیا نام کبڈی جگت دے وچ، پاکستان دی کبڈی دے وچ۔ چل بئی آ گیا ایدھرلے بنے عقیل انصاری۔ اور دیکھاں گے موہرے، ایہہ او لگ گیا منڈا شیلا جٹ، شیلا جٹ دا ایدھرلے بنے عقیل انصاری، پوائنٹ ہو گیا ایس ٹائم ریڈر۔ شکریہ۔ چل پئی آ گیا کبڈی پاؤن واسطے، آ گیا پنڈ ہے جی 203، رانا مجاہد کبڈی کلب ولوں استاد بھولے دا شیر، ایہنوں کہندے آ بائی وسیم۔ پاؤن واسطے منڈا بالکل تر بر تیار۔ پنڈ ہے 213، پائے گا کبڈی اس ٹائم راشد گجر، بابر گجر دا ویرا، کرائے گا بلے بلے میاں مست کبڈی کلب۔ ایہہ کنی آ گیا سیس کالو، میرے کالے آ گیا رضا قصائی، لگا سی سیس کالو، پر پوائنٹ کہندے ہو گیا جی کبڈر۔ اک پوائنٹ the ہو گیا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی آ گیا سرور کھیڈ میدان دے وچ، کرائے گا بلے بلے کہ پٹھاں دے نال پٹھ نیں کھہندے۔ تے پنڈ دا گبھرو، لوکی فیر انگلاں کر کر پچھدے۔ آ فیر، آ فیر رندھاوا، اے رندھاوا، ایہنوں کہندے فیر نہیں اوہ چھڈدا۔ یار اک واری فخر واسطے تاڑیاں پنجابیو ٹکا کے مارو۔ پوائنٹ کہندے ہو گیا جی فخر رندھاوے دے کھاتے۔ ودھیا آ گیا پت انصاریاں دا، چیک 6۔ چل پئی شہزاد حنیف ڈھلوں دا شیر ایس ٹائم میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ چل پئی عقیل انصاری، کدی سجے کدی کھبے۔ ایہہ کنی آ گیا سیس کالو، وچکالے آ گیا رضا قصائی، نال آ گیا شیلا، وچکالے آ گیا جے بھولا گجر۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ صدقے او شیلا، اے شیلا، ایہہ بڑا وڈھ کھانا، نالے پٹھے پنگے لینا۔ شیلا، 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 نا، نا، نا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا، پوائنٹ ہو گیا 203 رانا مجاہد کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا قدیر کمبوہ۔ چل بئی کمبوآ، کہندا لے بئی جاپھیو تکڑے ہو جو۔ آیا پت کمبوہ۔ ہاں دیکھاں گے، ٹرائی کیتی ہے جاپھی نے، پر پوائنٹ ہو گیا ایس ٹائم قدیر کمبوہ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا کہندے ریڈر دا۔ ہاں جی، لو جی، واٹر بریک۔ اوکے جی، فرسٹ چینل 4U news اور جناب ساڈے بھائی ورلڈ کبڈی ٹی وی، سپورٹس نواں لاہور اور دوجی سائیڈ تے جناب ساڈا چوتھا بھائی پی کے، پنجاب دیاں کھیڈاں۔ ہاں جی، پنجاب دیاں کھیڈاں جی، کبڈی دے ودھا لئی فیر پتہ لگدا رہندا آہ بندہ آیا۔ ہاں جی، پنجاب دیاں کھیڈاں ساڈا بائی، اوہدا وی شکریہ۔ اور پوائنٹ دسو کنے کنے پوائنٹ ہوئے آ، پوائنٹ دس دئیے۔ پہلی واٹر بریک۔ لو جی، پوائنٹاں دی صورتحال، پہلا سیمی فائنل، ہاں جی، 203 رانا مجاہد کبڈی کلب دے پوائنٹ 7 اور 213 میاں مست کبڈی کلب دے پوائنٹ 8۔ 7، اک نمبر دا فرق ہے، جیہنوں دیوے مولا، اک نے جتنا، اک نے ہرنا۔ کہ سورج ٹردا نال برابر تے دن کیوں لنگھن سال برابر۔ بتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اک نمبر دی بتھ پئی اے، پر جیہنوں دیوے مولا۔ جناب ایدھرلے بنے عقیل انصاری دھن دھن کرائی جا رہیا اج 208 دی دھرتی۔ مالک دی ذات چڑھدی کلا دے وچ رکھے۔ ساڈا سپر سٹار کبڈی کھڈاری کینیڈا گیا تے اوتھے وی جناب گرو دا شملہ اچا کیتا، اوتھے وی دھن دھن کرائی اے۔ اور سیس کالو بائی، اوہ وی منڈا دھن دھن کرائی جا رہیا۔ ایدھرلے بنے فخر رندھاوا، جنے وی ساڈے کبڈی دے سپر ڈوپر سٹار کھڈاری پجے 208 دی دھرتی، سب دا شکریہ۔ اور جناب 208 تن سپر سٹار کھڈاری اوپن نمائندگی کرن گے۔ رانا چاند ببر شیر، اوہدے نال رانا کامی، ہاں جی، اور جناب ثقلین بھورا۔ چل بھائی، آ گیا فیر۔ بلے بلے۔ چل پیا راشد گجر۔ اج کہندے صابر ایئر فورس والے نے ایہہ پاکستان دے کینیڈا والے منڈے کرتے اکٹھے۔ دیکھنا پینا فیر اک واری۔ قصائی، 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 نمبر ہو گیا جی بابر گجر دے نکے ویر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the ہو گیا فیر وادھا۔ آ گیا سرور کھیڈ میدان۔ چین شبیلیے نی، عاشق بھول فقیر تے ناگ کالے، باز منترو مور نکیلیے نی۔ دیکھنا پینا۔ اے رندھاوا، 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 فخر، فخر، اے فخر رندھاوا۔ صدقے، صدقے۔ نمبر ہو گیا کہندے 213، میاں مست کبڈی کلب دے کھاتے۔ ایہہ کلوز فائٹر ساجد نثار ساجا گجر اپنے کلب دا لیندا پیا پورا چس۔ آ گیا فیر عقیل انصاری، چل پئی آ گیا کینیڈا والا منڈا۔ کینیڈا جا کے منڈے نے کرائی بلے بلے۔ دیکھنا پینا فیر قصائی۔ آؤ صدقے غلام رضا قصائی، تے نمبر ہو گیا جی کبڈر دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا عقیل انصاری دا۔ کینیڈا وچ وی دھوڑاں پٹیاں اس منڈے نے، اپنے گرو دا شملہ اچا کیتا۔ چل وی اگلی ریڈ تے آ گیا قدیر کمبوہ۔ چل وی کمبوہا، آ گیا منڈا کمبوہاں دا میدان دے وچ۔ اور دیکھاں گے موہرے چار جاپھی، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ فخر رندھاوا وی کھڑا، شانی گجر وی کھڑا۔ اور ادھر کنی تے وی منڈا ٹاپ the کھڑ گیا۔ آؤ دیکھاں گے، ٹرائی کر لئی اے منڈے نے۔ ہاں جی، دیکھاں گے کی بنے گا۔ 30 سیکنڈ دا سماں۔ میاں مست جناب ساجن نثار ساجا گجر کلوز فائٹر اور بابر گجر ساڈا بھرا، جنہاں نے بھائی تگڑا سیٹ جوڑیا اور پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی چل وی آ گیا فیر منڈا کہندے گجراں دا، راشد گجر آ گیا۔ چل وی گجرا، کہندا نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں اے کھیڈ لیاقت، شوق نیں سب نواباں ورگے۔ آ گیا منڈا گجراں دا، بابر گجر دا ویرا چھوٹا، موہرے شیلا جٹ کھڑا، غلام رضا قصائی کھڑا، بھولا گجر کھڑا اور اسیس کالو کھڑا۔ ٹاپ دے جاپھی اے۔ آ لگ گیا اسیس کالو، اسیس کالو اور راشد، راشد گجر دا اسیس کالو۔ آ منڈا چڑھائی کر گیا، کہندا لک دوالے باہواں تاں اوکھیاں کرتیاں راہواں۔ پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ بھائی جنہوں جنہوں میچ دی چس آ رہی نا، اک واری 208 پنڈ آسے اک واری ٹکا کے تاڑی مارو، ٹکا کے یار۔ تہانوں سونہہ لگے بھائی، اک واری کبڈی آسے تاڑی مارنی اے۔ مارو تاڑی بھائی، ایہنوں ہی کبڈی کہندے آ۔ چل پئی آ گیا فیر وسیم بھائی کھیڈ میدان دے وچ۔ چل پئی وسیم بھائی پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ آ صدقے رندھاوا فیر ویہہ رہیا ای۔ ایہہ فخر دا گٹ، پھڑدا گھٹ، نہیں پھڑ کے چھڈدا، ایہہ جھنڈے گڑدا۔ ایہہ رندھاوا، ایہہ فخر رندھاوا، صدقے جیو رندھاویا۔ ایہنوں باہر کڈھو، ایہہ نہیں کھیڈنا۔ ایہہ بندہ جان ہی کوئی نہیں دین ڈیا۔ اک واری تاڑیاں مارو یار فخر واسطے۔ صدقے پوائنٹ ہو گیا کہندے فخر رندھاوے دے کھاتے۔ ودھیا پوائنٹ the ہو گیا فیر وادھا۔ آ گیا عقیل انصاری، کینیڈا والا منڈا۔ صدقے کہندے پہلا ویزا منڈے دا لگا کینیڈا دا، کینیڈا دی دھرتی تے کرا گیا منڈا بلے بلے۔ اج کہندے صابر ایئر فورس والیاں نے کرا چھڈی وڈی بلے بلے۔ اج کہندے مولوی نذیر ہوناں نے کرا چھڈی وڈی دھن دھن۔ پر شیلا، شیلا، شیلا کہندا پچھاں ہٹ کے بہہ نی پھل جھڑیے۔ منڈے دیاں ہو گئیاں بریکاں۔ بریکاں فیل، عقیل انصاری دیاں بریکاں فیل ہو گئیاں اور دھن دھن کرائی جا رہیا اے۔ چل وی آ گیا فیر منڈا کمبوہاں دا۔ بہت شکریہ جناب انصر جٹ اور بیاس کلو جناب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ست بسم اللہ۔ اور چھوٹا مانا وی پوری چس لے رہیا اے۔ اودھرلے بنے لگ گیا منڈا کہندے شانی گجر، شانی گجر دا قدیر کمبوہ۔ اک بنے بھائی منڈے دا گرو اے کہندے بابا رمضان جانا گجر، اور دوجے بنے لالا اکرم کمبوہ۔ دیکھاں گے بجدیاں ہوئیاں کھچاں اور 30 سیکنڈ دا سماں ٹک ٹک کر کے بیتدا ہویا۔ اور دیکھاں گے ریفری صاحب دی وسل۔ ہاں جی استاد جی، پوائنٹ جاپھی دا جی، ٹیکنیکل طریقے نال۔ جناب ساڈا وڈا ریفری اے، ساڈا ویرا، اور سمندری کبڈی کمیٹی نال پوریاں محبتاں۔ جناب سپروائز کردا پیا ساڈے اس میچ نوں بھائی زاہد جٹ، 473 بیجا، اور دوجے بنے استاد رانا شکیل صاحب، 228 گابے نرا ڈاڈا۔ بہت شکریہ تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا شکریہ۔ چل وی آ گیا منڈا راشد گجر، چل وی گجرا پا دے کبڈی۔ کہندا دکھاں نوں نہیں ملی گلی دا، غم نوں کجھ نہیں جانی دا، منزل خاطر طوفاناں دے اگے سینہ تانی دا۔ صابر ایئر فورس والیا بھائی دیکھ لئیں، بابا نذیر جی، ماسٹر سجاد کلیار جی دیکھنا۔ دھن دھن ہو گیا ساگر قصائی بھائی، بلے بلے ہو گیا کبڈی والی تیرے پنڈ۔ اور انشاءاللہ پوری چس ہونی، جیہڑا اتلا میچ ہونا نا، اوہ وی پٹاکیاں والا میچ ہونا۔ چل وی آ گیا وسیم بھائی۔ چل پئی کبڈی پاؤن واسطے وسیم بھائی کھیڈ میدان دے وچ، کرائے گا بلے بلے کہ ساڈے خون چ کبڈی رچی ہوئی آ، طوطے وانگوں متراں نے رٹی ہوئی آ۔ اسیں رکھیا راجے کھیلے، ہر گل دا جواب رکھیا، اوئے راجے کھیلے، ہر گل دا جواب رکھیا۔ اج کہندے کینیڈا والے منڈے کھیلدے پئے نیں 208 دی دھرتی تے، منڈے کہندے بلے بلے کراؤندے پئے نیں۔ سجاد کلار صاحب، سو thanks, بہت مہربانی، بہت شکریہ۔ نال نال میرا ویرا صابر ایئر فورس والا، نال نال مولوی نذیر صاحب، ساگر ویرا جی، بہت مہربانی، بہت شکریہ۔ آ گیا فیر، آ گیا عقیل انصاری، سانجھے پنجاب ولوں منڈا کھیڈدا، پر دیکھنا پینا، جھوٹا ہی کھا گئے او۔ انصاری کہندا۔ ودھیا پوائنٹ the ہو گیا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے لالا قدیر کمبوہ۔ ہاں جی، چل وی آ گیا ایدھرلے بنے فیر ریڈ تے منڈا، کہندے قدیر کمبوہ۔ چل وی کمبوآ، آ گیا منڈا کمبوآں دا، کمبوہ دا۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا فیر منڈا گجراں دا۔ بائی جنہوں جنہوں راشد گجر دیاں کبڈیاں چنگیاں لگ رہیاں، اک واری تاڑی مارو اس منڈے واسطے۔ آ گیا ایدھرلے بنے میدان دے وچ راشد گجر۔ اور موہرے کہندے شیلا جٹ کھڑا، غلام رضا قصائی کھڑا، رانا منیب اللہ جی دیکھنا تہاڈی جاپ لین تگڑی اے۔ اور رانا منیب اللہ جی جناب اڈا ظفر چوک رانا سپورٹس والے، اوہناں ولوں میرے واسطے جناب ٹریک سوٹ جناب گفٹ، ایہناں دی محبت دا شکریہ۔ آؤ دیکھاں گے۔ اور بائی شکیل واسطے وی جناب ٹریک سوٹ، ساڈے بائی واسطے، دوناں واسطے جناب ایہناں ولوں سپیشل ٹریک سوٹ گفٹ۔ رانا منیب اللہ جی، رانا سپورٹس، اڈا ظفر چوک، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ چل وی آ گیا بائی وسیم آ گیا۔ چل وی بائی وسیم، اور جاندیاں ای لگ گیا منڈا گجراں دا۔ آ صدقے شانی گجر، آ دیکھاں گے، آ دیکھاں گے، ٹرائی کر لئی اے۔ اوکے جی۔ لو جی، کہندے پہلے ہاف ہو گیا۔ کھیڈ ہوئی مکمل۔ لو جی، چک نمبر 203 رانا مجاہد کبڈی کلب نمبر 11 اور چک نمبر 200 صدقے۔ اور ٹیماں اتلے میچ واسطے برائے مہربانی گراؤنڈ چ آؤ۔ 8 والی اپنی ٹیم دا جی۔ ٹھیک، ٹھیک۔ لو جی، 208 تاں۔ اور جناب جنے وی ساڈے جناب کیمرہ مین ساڈے بھائی جیہڑے لائیو چلا رہے آ پوری ورلڈ دے وچ اج دا ایہہ کبڈی کپ، جناب سارے بھائیاں دا شکریہ۔ اور کبڈی دے پریمیاں واسطے جناب 9 نومبر 2025، انشاءاللہ 222 گابے کوہالے دی دھرتی، انشاءاللہ پوری بلے بلے ہونی آ۔ فوجی زبیر ساڈا ویرا، اوہدے نال اری راجہ اور اوہدے نال جنہاں نے محبتاں سانجھیاں کیتیاں، جناب اوہناں دا وی شکریہ، thank you جی۔ اور جناب اسیں جناب ساڈا ویرا اج دے اس کپ دا سرپرست اعلیٰ جناب ساڈا ویرا صابر ایئر فورس والا، بابا جی نذیر صاحب اور ماسٹر سجاد کلار، جنہاں دیاں پوریاں محبتاں، زیرِ سرپرستی اج دا ایہہ کبڈی کپ ماسٹر سجاد ورک صاحب، چوہدری مجاہد کلار، چوہدری شاہد کلار اور اوہناں دے نال چوہدری نعمان کلار، صابر بلوچ جی اور وارث بھلر صاحب جناب سٹیج تے بیٹھے آ۔ چوہدری عابد وپاری۔ سماں منڈے نے ٹرائیاں پوریاں ٹرائیاں۔ آؤ گٹ پھڑیا غلام رضا قصائی، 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 پر پوائنٹ عقیل انصاری دا۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی تے کون آئے گا؟ شہراں چ کرنٹ اور پنڈے چ کبڈی بھری ہوئی اے۔ آؤ منڈا دیکھاں گے، 2 نمبر توں ٹرائی کیتی اے۔ میاں مست کبڈی کلب 213، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ بہت شکریہ جناب وارث اور شادا گجر وی آیا بھائی، بہت شکریہ جناب، thank you. ہاں جی، اور جناب جنے وی ساڈے متر آ بھائی مہران جی، شکریہ جناب، thank you جی۔ چل وی ادھرلے بنے آ گیا راشد گجر، چل وی گجرا، لگ گیا عزیز کالو، عزیز کالو، اے آؤ صدقے، آؤ جاندا ای، آؤ جاندا ای منڈا پوائنٹ the کردا ہویا وادھا، لمی بھاج۔ وجود نہیں دیکھنا، منڈے دی گیم دیکھنی اے۔ اور لگ گیا اودھرلے بنے فخر رندھاوا۔ آ صدقے دیکھنا پئے گا رندھاویاں دا منڈا۔ ٹرائیاں کردا پیا اک بنے، اک بنے منڈا ٹاپ the جاپھی اک بنے۔ دیکھاں گے ہجے منڈا کبڈی سکھ رہیا، ہلے کبڈی سکھ رہیا۔ بھولے گجر دا شیر۔ اے او جی، بڑی مہربانی، شکریہ۔ اور جناب سٹیج تے جنے وی جناب ساڈے پروہنے بیٹھے آ، جناب سب دا بہت بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ منڈا قصائیاں دا غلام رضا قصائی، پر پوائنٹ ہو گیا عقیل انصاری دے کھاتے۔ آ گیا کہندے قدیر کمبوہ، چل وی کمبوآ پا دے کبڈی، کہندا سجنا تے لوکاں نے تے گل ای کیتی۔ توں تے کھول خلاصے دتے۔ آ گیا کہندے قدیر کمبوہ، منڈے دا پنڈ 41 جگدے۔ اور دیکھاں گے اودھرلے بنے، آؤ ٹرائی کر لئی آ منڈے نے کنی توں۔ نا اک واری یار دوناں ٹیماں واسطے تاڑی مارو ٹکا کے۔ آپاں کبڈی دیکھنا اے، چپ کر کے نئیں بہنا، وچ وچ تاڑیاں وی ماریا کریں نال نال، کیونکہ کبڈی تگڑی ہو رہی اے۔ اور ساڈا ویرا صابر ایئر فورس والا، بابا جی نذیر صاحب اور ماسٹر سجاد ورک، جنہاں دیاں پوریاں محبتاں اج دے اس کبڈی کپ نال۔ اودھرلے بنے ایہہ آؤ دیکھاں گے غلام رضا قصائی۔ بہت شکریہ۔ اور نال نال جناب سٹیج تے جنے وی ساڈے بھائی بیٹھے آ، وارث بھلر صاحب، چوہدری عابد وپاری صاحب، شاہد کلار صاحب اور لالا شبیر صاحب، تہاڈا بہت شکریہ۔ ایدھرلے بنے ایہہ بہت بہت زیادہ شکریہ، thank you جی، جی۔ جی کبڈی پاؤن واسطے چل پئی آ گیا بابو راجہ کھیڈ میدان دے وچ کہ ایڈے سخت سوال نہ پچھو، اج کل ساڈا حال نہ پچھو، سوچ ہرے بلے کراواں گا۔ نمبر ہو گیا جی حسیس کالو دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ استاد الیاس جم والے، شاہد عزیز جم والے، اوہناں دا کہندے احسان، پوائنٹ کردا ہویا فیر بعد ورگے۔ ہو گیا جی لالے قدیر کمبوہ دے کھاتے، اک نمبر دا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر انصاریاں دا، چل پئی چھ چک دی دھرتی، عقیل انصاری کرائے گا بلے بلے صدقے کہ سجن۔ لوکاں نے فیر گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ لوکاں نے تے گل ای کیتی، توں فیر کھول خلاصے دتے۔ نمبر ہو گیا جی ست بسم اللہ، چیک نمبر 207۔ ہاں جی، چل وی آ گیا بھائی وسیم آ گیا، آ گیا 203 رانا مجاہد کبڈی کلب ولوں۔ چل وی وسیم، پا دے کبڈی۔ اور رانا تے رانا مجاہد کبڈی کلب، سارے پروموٹرز دا بہت بہت زیادہ شکریہ۔ پوائنٹ ہو گیا اور ریڈر دے کھاتے اور پوائنٹ ہو گیا بھائی وسیم دا۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ چل وی آ گیا فیر منڈا، کہندے نہ چھڈے۔ چلو اسیں نئیں متھے لگدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے، تاں جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر۔ دور ہوندے فیر دلاں دے بھلیکھے سوہنیا، اگلا وی اکیاں دے 31 موڑدا۔ راجے کھیلے دبکا بگانے پت دا، ہوندا اے فراٹا جیویں نیلے فوڑ۔ کمبوہاں دی وی توتی پوری بولدی اے کبڈی جگت دے وچ۔ آؤ جاندے پوائنٹ the کر گیا وادھا۔ بہت شکریہ اسد گل صاحب ولوں 1000 روپیہ، کمنٹری باکس وچ محبت سانجھی ہوئی، ایہناں دی محبت دا شکریہ۔ اسد گل جی، تہاڈی محبت دا بہت شکریہ ویر جی، تہاڈیاں محبتاں۔ اور لالا شبیر صاحب، اوہناں ولوں وی 500 روپیہ کمنٹری باکس دے وچ، ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ، thank you. چل وی آ گیا ایدھرلے بنے فیر ریڈ تے منڈا، آ گیا راشد گجر۔ چل وی گجرا، آر دیکھاں گے، لگ گئے منڈا 2 نمبر توں ودھ کے ٹرائی کر لئی اے۔ ہکاں وچ ہکاں اسیس کالو، اسیس کالو دیکھنا پئے گا بھائی، دیکھاں گے ٹاپ the جاپھی اے، ٹرائیاں پوریاں پر پوائنٹ راشد گجر دا، بابر گجر دا ویرا، پنڈ 213، پوائنٹ the کر گیا وادھا۔ آ گیا بھائی وسیم۔ چل پئی کبڈی پاؤن واسطے فیر اک واری بھائی وسیم۔ آ رندھاوا فیر کھڑ گیا ای کنی مل کے۔ اے رندھاوا، رندھاوا کہ ربا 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 سانوں ماہی دی اڈیک، چلدا اے کیس نالے آخری تریک، پھل سک کے گھراں نوں آئے نا مالی۔ اوئے سجناں نوں قید بول پئی، جیپاں مڑیاں کچہریوں خالی۔ سجناں نوں قید بول پئی، اے قیداں بول گئیاں، اے قیداں بول گئیاں۔ آ جیو رندھاویا، ایہنوں کہندے آ فخر برانڈ۔ فخر ببر شیر میرے کول ایدھر آ۔ جناب، ایہہ 500-500 روپیہ اپنے دوناں واسطے۔ ہاں جی جناب، ساڈے بھائی حافظ سپرے سینٹر، جناب حافظ اللہ رکھا جی، جناب صابر ایئر فورس والا اوہناں دے چاچو جان، جناب اوہناں ولوں 1000 روپیہ، محبتاں پیار پریتاں سانجھیاں ہوئیاں۔ حافظ اللہ رکھا جی، تہاڈا بہت شکریہ۔ حافظ سپرے سینٹر والے، جناب اوہناں ولوں 1000 روپیہ ساڈے واسطے، جناب دوناں کمنٹیٹراں واسطے 500-500 روپیہ محبتاں، ایہناں دی محبت دا شکریہ۔ ایدھرلے بنے ڈکدا ہویا راواں، اور 30 سیکنڈ دا سماں، ٹک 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 کر کے بیتدا ہویا کہ اتے تھلے ہو گئے تاں وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا وچ جان دے بھارا۔ آؤ صدقے، پوائنٹ کیہدا جی؟ پوائنٹ جاپھی دا استاد جی۔ Okay, okay. ایدھر آ جاپھیا، ایدھر آ۔ جناب ملک بارہ صاحب ولوں پیسے نئیں لان گے۔ ہاں جی جناب، کھلے انعامات، جناب ساڈا اور شیلا جٹ، شیلے جٹ واسطے جناب ملک بارا صاحب اوہناں ولوں۔ اور لالا شبیر جی، تہاڈا وی شکریہ۔ جناب بھائی اسد گل، جناب مہران گل کبڈی کلب 202، جناب اوس کلب نال جناب پوریاں محبتاں، جناب کوچ اے بھائی اوس کلب دا، مہران گل کبڈی کلب دا۔ اور دیکھاں گے ادھرلے بنے فیر، اور ڈکدیاں راہواں منڈے نیں، اور دیکھاں گے کی بنے گا۔ 30 سیکنڈاں دا ویلا ٹک ٹک کر کے بیتے گا کہ پڑ پے گئے نیں سانھاں دے تے کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ آ صدقے، او جاندا اے منڈا قدیر کمبوہ، پوائنٹ the کردا ہویا وادھا، پوائنٹ ہو گیا قدیر کمبوہ دے کھاتے۔ بہت شکریہ حافظ اللہ رکھا جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you. حافظ سپرے سینٹر جناب، ایہناں دی محبت دا شکریہ۔ چل وی آ گیا ایدھرلے بنے فیر کہندے راشد گجر۔ ہاں جی، چل وی آ گیا ایدھرلے بنے فیر کہندے منڈا گجراں دا۔ آ دیکھاں گے راشد گجر، اور موہرے دیکھاں گے، آ لگ گیا غلام رضا قصائی، غلام رضا قصائی۔ آ صدقے رانا منیب اللہ جی دیکھنا، رانا عرفان کنگ جی دیکھنا، بھولے گجر دا شیر لگ گیا۔ اور ایہناں دے پروموٹر وی تگڑے آ جناب، میاں اکرام صاحب یو کے والے، اور جناب رانا منیب اللہ جی، رانا عرفان کنگ، طاہر گجر بئی پروموٹر نیں ایس کلب دے۔ ہاں صدقے یار، تاڑی مارو اک واری جاپھی آسے ٹکا کے۔ جی کبڈی پاؤن واسطے فیر اک واری پنڈ ہے 203۔ آ گیا بائی وسیم کھیڈ میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ صدقے دیکھنا پینا کیہڑا منڈا ٹھل پائے گا، کیہڑا منڈا فیر ڈک پائے گا۔ آ صدقے رندھاوا، آؤ 2 نمبر فیر کر لیا ٹرائی، کیتی آ دلیری۔ دیکھنا پینا گھٹ گھٹ کے پھڑدا منڈا۔ صدقے بائی وسیم، بھج، بھج، اے بھج۔ نمبر ہو گیا جی رانے منیب اللہ ہوناں دے کبڈی کلب دا، نمبر ہو گیا رانا عرفان کنگ میرا ویرا۔ اور جی 13 پوائنٹ کہندے جی، چیک نمبر 213 نمبر ہے جی 26 اور چیک نمبر 203 نمبر ہے جی 25۔ او اک نمبر دا فرق ہے پنجابیو، تاڑیاں ہوندیاں ویرے کبڈی واسطے۔ او صدقے، ایہہ سٹاپ ہو گیا تے نمبر برابر، جے سٹاپ ہو گیا، جپھا ہو گیا تے کہندے نمبر برابر۔ شیلا، شیلا تے انصاری، جٹ تے انصاری، شیلا جٹ۔ تاڑیاں مارو یار، کبڈی ہو گئی ہے۔ یار کبڈی، ہاں جی، کوئی گل نہیں، اجے وی بائی ساری نا میچ دی، اک واری دوناں ٹیماں واسطے تاڑی مارو، میچ پھس کے ہو رہیا۔ چل وی آ گیا قدیر کمبوہ، چل وی کمبوآ، آ گیا منڈا کمبوآں دا۔ اور عارف ڈی جے ساؤنڈ سسٹم جناب، ایہناں دا وی شکریہ کھدر والا۔ چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے۔ عاشق بھا جی، تہاڈا بہت شکریہ۔ چل وی آ گیا قدیر کمبوہ، چل وی کمبوآ، اور لگ گیا ادھرلے بنے شانی گجر، بابے جانے گجر دا شیر۔ اور دیکھاں گے گرو وی تگڑا بائی، وڈا نام ہے پاکستان دی کبڈی دے وچ بابا جانا گجر۔ ہاں جی، چل وی آ گیا راشد گجر، چل وی گجرا پا دے کبڈی، بابر گجر دا ویرا، پنڈ 213، میاں مست کبڈی کلب۔ موہرے کہندے شیلا جٹ کھڑا اور کھڑا ادھرلے بنے غلام رضا قصائی۔ دیکھاں گے سیس کالو کھڑا، آ لگ گیا غلام رضا قصائی، منڈا قصائیاں دا۔ رانا منیب اللہ جی دیکھنا، رانا عرفان کنگ جی دیکھنا۔ اے ٹک، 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 ٹک۔ آؤ صدقے، او ویرے جے نہیں چس آؤندی فیر ڈانگاں پھڑو ایہناں ہتھاں وچ۔ او تاڑیاں ویرے آؤن دو کبڈی واسطے، ایڈی وڈی کبڈی ہو گئی یار۔ یار، ایہنوں ہی کبڈی کہندے آ، پٹاکیاں والی کبڈی۔ اس توں کبڈی تلواراں والی ہوندی اے۔ چل پئی آ گیا منڈا فیر بائی وسیم کھیڈ میدان دے وچ۔ چل پئی نکر نوں ٹنگدا، کبڈی، کبڈی، کبڈی لاتا۔ رانا شکیل چیک نمبر 228 والا، ٹیکنیکل ریفری ویہندا پیا باز دی اکھ دے نال۔ دیکھنا پینا فیر اک واری ایہہ شانی ببر شیر، میاں مست کبڈی کلب، صدقے کوچ ساجد نثار، ساجا گجر، بابر گجر۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، کھیڈے تینوں نکا نالے وڈا نی کبڈیے۔ ہوئے جگ اتے رہن سدا ایہہ چڑھائیاں تیریاں، ایہو بس رب اگے ہے۔ شانی، ادھر آ۔ ایہو بس رب اگے ہے دعا میریاں۔ شانی، تیرے واسطے کھلے انعاماں دی برسات۔ جناب لالا شبیر صاحب، سو thanks. او صدقے، اے قصائی، رانا عرفان کنگ۔ او کرا کے فیر۔ ادھر آ قصائی، ادھر آ۔ غلام رضا قصائی۔ جناب ساڈا بائی ثقلین وکی 208 والا، ادھرلے بنے دیکھاں گے، آؤ کر لیا ٹرائی منڈے نے۔ دیکھاں گے 30 سیکنڈ دا ویلا ٹک ٹک کر کے بیتے گا۔ اور بچدیاں ہوئیاں کھچاں قدیر کمبوہ دیاں۔ اور ادھرلے بنے پورا زور لایا منڈے نے، لاتا جام کرتا چکا پورا اور تگڑا سٹاپ لاتا منڈے نے۔ پوائنٹ ہو گیا ایس سمیں جاپھی دا، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ ہو گیا جی پوائنٹ، دسو جی میچ اوکے استاد جی۔ بلے بلے کرائی اے منڈیاں نے، فخر رندھاوا اور عقیل انصاری بائی۔ ایہہ دھن دھن ہوئی اے پوری بائی، چس والا میچ بنیا۔ اور بابر گجر بھرا جی ساڈے ولوں ڈھیر مبارکاں، ٹیم نے میچ ون کر لیا، فائنل میچ کوالیفائی کر لیا۔ اور بلے بلے ہوئی اے پوری۔ اور انشاءاللہ کبڈی دے پریمیاں واسطے اک ہور سدا، وڈا سدا بائی نوٹ کرنا جیہڑا دلاں دیاں ڈائریاں تے۔ انشاءاللہ 11، 12، 13، 10، 11، 10، 11، 12، 13 بائی جی، 4 دن انشاءاللہ 493 گابے حسین پور نزد اڈا ظفر چونک۔ انشاءاللہ کبڈی دی پوری بلے بلے ہونی اے۔ اٹھ ٹاپ they سمندری دے کلب ہونے آ، زیر اہتمام سمندری کبڈی کمیٹی، سمندری کبڈی کمیٹی دے زیر اہتمام انشاءاللہ 493 گابے حسین پور انشاءاللہ کبڈی دا وڈا کبڈی میلہ پھبنا۔ پہلا انعام 80,000 روپیہ اور دوجا انعام 40,000 روپیہ۔ کبڈی دی ہوئے گی بلے بلے، کبڈی دی ہوئے گی دھن دھن۔ جناب ساڈا ویرا استاد شہباز گجر سلونی جھال والا اور بھائی عبداللہ صاحب 493 والے، ایہناں دیاں پوریاں محبتاں۔ انشاءاللہ اپنیاں ہون گیاں ملاقاتاں 10، 11، 12، 13، 493 حسین پور اڈا ظفر چونک نزد۔ انشاءاللہ پہلا انعام 80,000 روپیہ۔ سارے متر آیو، زیر اہتمام سمندری کبڈی کمیٹی، کبڈی دی ہوئے گی بلے بلے۔ کل تے پرسوں انشاءاللہ 247 دی دھرتی تے، اوتھے وی انشاءاللہ کبڈی دی ہوئے گی بلے بلے۔ انشاءاللہ کل تاں پرسوں، فیر انشاءاللہ 9 تاریخ نوں، 9 نومبر 2025، 222 گابے گھوالے دی دھرتی۔ اور انشاءاللہ فیر 14، 15 رپالاں والا، 14، 15، 15 تے 16 تاریخ ایسے مہینے دی، 15، 16 نومبر 2025، انشاءاللہ کبڈی دی ہوئے گی بلے بلے۔ 224 وار پال، تحصیل سمندری دا منیا پرمنیا پنڈ، جناب ساڈا ویرا دھانا جٹ، اوہدے نال جناب بلال جٹ اور جناب جنے وی ساڈے بائی آ اور بائی سفیان اولکھ، جناب ایہناں دیاں پوریاں محبتاں۔ انشاءاللہ ایہہ تگڑا کبڈی میلہ پھبے گا۔ بائی عمر جٹ، 224 رپالاں دی دھرتی۔ ہاں جی، ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ یار اک واری تاڑی مارو یار ساری ٹیم واسطے۔ ہاں صدقے استاد۔ لو جی، انشاءاللہ کہندے پہلے مہینے انصر جٹ ولوں، ویس کلو ولوں جی، بھالو جٹ سੱਤ والے دا سپیشل طور تے کہندے CD 70 Honda motor cycle نال سنمان ہوئے گا۔ اویس کلو ٹھیک ہو گیا بھرا؟ انصر بھا جی اوکے آ؟ اوکے ہو گیا جی۔ ایہہ ہن کر دیو اوتھے پہلے مہینے، ہیں۔ زندہ باد جی۔ لو جی، کہندے ٹیم ہوئے گی گراؤنڈ چ انٹر۔ ایس ٹائم کہندے چیک نمبر 208، تگڑا سیٹ کھیڈ میدان دے وچ۔ اور شاتی بھا جی بہت مہربانی، لالا شبیر صاحب سو تھینکس، اثر گل صاحب بہت مہربانی، تہاڈے پیار دا، تہاڈی محبت دا بہت زیادہ شکریہ۔ اور جی چاچا وارث ملک صاحب سو تھینکس، بہت مہربانی، بہت شکریہ۔ شاتی بھا جی بہت مہربانی، بہت شکریہ، زندہ باد جی۔ اور شہادہ گجر کبڈی دا کہندے بگ سپانسر آ، کبڈی دا کہندے بگ پروموٹر آ۔ زبیر جٹ، توں کدھر آیا؟ جناب بھا جی سٹیج دے پچھے آ جانا، ماسٹر سجاد ورک صاحب، جناب سٹیج دے پچھے رابطہ کرو، صابر بھائی سد رہے آ۔ ہاں جی، بہت شکریہ جناب۔ اودھر ساڈے پروہنے وی انشاءاللہ تشریف لے کے آ رہے آ۔ جناب سٹیج تے جنے وی ساڈے بائی بیٹھے، اس توں پہلاں چوہدری مزاحد کلار جی، تہاڈا بہت شکریہ، اور چوہدری وارث بھلر، چوہدری عابد وپاری، شاہد کلار جی، تہاڈا بہت شکریہ، اور جناب چوہدری ڈاکٹر بابر کلار، چوہدری حبیب سلطان صاحب، جناب چوہدری حبیب سلطان کلار صاحب، غوثیہ فارمیسی والے، جناب اوہ وی تشریف لے کے آ رہے آ۔ جناب چوہدری توقیر سلطان کلار صاحب، اوہ وی تشریف لے کے آ رہے، چوہدری عمیر گل اور چوہدری حمزہ یو کے، جناب کنسپٹ کالج والے جنے وی ساڈے پردھان آ رہے آ، سارے پروہنیاں دا بہت بہت زیادہ شکریہ۔ کنسپٹ کالج جناب، ایہناں دا بہت شکریہ۔ جناب جنے وی ساڈے بائی جنہاں دیاں محبتاں اس جناب کالج دے نال، کنسپٹ کالج والے جنے وی ساڈے پروہنے، جناب چوہدری ڈاکٹر بابر کلار اور نال چوہدری توقیر سلطان کلار، چوہدری عمیر گل، چوہدری حمزہ یو کے والے، کنسپٹ کالج والے، جناب ساڈے چیچے پردھان، ساڈے اج دے چیف گیسٹ، ریکویسٹ، رفتہ رفتہ ساڈے سٹیج دی بن گئی رونق۔ اور اوہناں دے نال جناب جنے وی ساڈے ہور پروہنے آؤن گے، اوہناں دا وی شکریہ۔ اور خصوصی شکریہ جناب حافظ اللہ رکھا جی، جناب سپرے سینٹر والے، جناب اوہناں دا وی شکریہ۔ ساڈا ویرا صابر ایئر فورس والا، اوہناں دے چاچو جان، اوہناں دا وی شکریہ۔ اور چوہدری مجاہد کلار، چوہدری شاہد کلار، چوہدری نعمان کلار اور بھائی ایم صابر بلوچ اور چوہدری اعجاز منظور کلار صاحب اور جناب عابد کلیار سیٹھ، اوہناں دا وی شکریہ۔ اور پروفیسر خاور حسین یو کے والے، شہزاد کلار صاحب، ماسٹر سجاد برک صاحب، مولوی نذیر صاحب اور ساڈے جناب جیہڑے بھائی اے جنہاں دیاں محبتاں جناب کاشی پی کے، ذیشان برک اور شادا گجر، شادی جٹ، وارث ملک، اسد گل اور نال جناب ساڈے بھائی لالا بشیر صاحب۔ ہاں جی، لالا بشیر جی، تہاڈا بہت شکریہ۔ چلو جی، مہربانی کرنی، ہن آپاں کبڈی نال جڑیے۔ پوری سمندری کبڈی کمیٹی مبارکاں دی مستحق ہے۔ بھائی جی، میں تے ایڈوانس مبارک دے دتی سی۔ ہاں جی، پوری کمیٹی نوں، کیونکہ میچ بھائی تگڑے ہونے آ۔ اودھر ساڈے پروہنے وی آ رہے، بہت شکریہ۔ اور جناب شادی جٹ، شادی جٹ بھائی، شادی جٹ اور شادا گجر، جناب دوناں ولوں 1000 روپیہ، جناب بہت مہربانی، شکریہ۔ عمیر ملی جی، موسٹ welcome جناب، ست بسم اللہ، ساڈا سپر سٹار کبڈی کھڈاری۔ ہاں جی جناب، زبیر جٹ ساڈا ویرا، چھوٹا مانا اور جنے وی جناب ساڈے کبڈی دے سپر ڈوپر سٹار کھڈاری، جناب ساریاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ست بسم اللہ۔ زبیر دا آؤندے سال ویاہ وی ہے انشاءاللہ۔ زبیر، ایہہ گولی پت کھانی پیندی ویاہ والی۔ ہاں جی، چلو جی، مہربانی کرنی، آپاں ہن کبڈی نال جڑنا۔ اس توں پہلاں جناب ساڈے پروہنے آ رہے آ، اک واری پروہنے ذرا سد لئیے سٹیج تے۔ بہت شکریہ جناب چوہدری ڈاکٹر بابر کلار۔ لو جی، کہندے دوویں ٹیماں میدان دی رونق آ، دوویں ٹیماں بالکل تر بر تیار۔ کہندے چڑھدی کلا دا سٹار کبڈی کھڈاری ایس ٹائم رانا چاند، کرائے گا منڈا بلے بلے۔ اور نال نال جی ویرا میرا رانا کامی، صدقے کینیڈا والا منڈا، کینیڈا گیا دھوڑاں پٹیاں، دبئی گیا کرائی بلے بلے۔ اج کہندے چیک نمبر 208 وی منڈا کرائے گا بلے بلے۔ ایس ٹائم رانا کامی، سٹار کبڈی کھڈاری۔ جی چلو جی، مہربانی کرنی آ یار، میچ آپاں بعد چ شروع کراؤنا استاد جی۔ ہاں جی، بہت شکریہ جناب۔ شہباز پہلوان نوں حوالدار نیاز بلا رہیا، اوہدی یونٹ۔ حوالدار نیاز بلا رہیا۔ جناب شہباز پہلوان نوں حوالدار نیاز بلا رہیا، اوہدا یونٹ بال۔ کتھے رابطہ کرے تہاڈے نال؟ سٹیج دے پچھے آ جاؤ، پچھلی سائیڈ تے۔ لو جی۔ جناب، اودھر ساڈے پردھان، ساڈے پروہنے آ رہے، ساڈے اج دے چیف گیسٹ۔ بھائی جی، صابر بھائی، ٹیماں ایہہ دسیو، تعارف کرا دئیے کہ بعد چ کراؤنا؟ جناب، بڑی مہربانی، شکریہ۔ یار، اک واری تاڑیاں مارو مہماناں واسطے۔ جناب، ساڈے چیچے پروہنے چوہدری ڈاکٹر بابر کلار، چوہدری حبیب سلطان کلار۔ جناب چوہدری مجاہد کلار، بہت شکریہ۔ چوہدری شاہد کلار، چوہدری نعمان کلار اور صابر بلوچ، جناب اعجاز منظور کلار اور جناب اوہناں دے نال دیگر جنے وی ساڈے پروہنے، جناب سب دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ جناب اسیں ویلکم کراں گے جناب، ست بسم اللہ، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ یار گراؤنڈ بھائی جی خالی کر دیو۔ ایہہ بندہ ایتھے آوے بھائی، جیہنے اگے دسیا سی۔ بھاجی، اوہ آہ دس کے گیا نا۔ بھاجی، اوہ ہن دس کے آ گیا۔ ایہہ بندہ کتھے ہے بھائی؟ تے جیہڑا پہلاں دس کے گیا نا، ایہنوں اسیں ایہدا علاج کرنا۔ بہت شکریہ جناب چوہدری ڈاکٹر بابر صاحب، جناب ایہناں دا بہت شکریہ۔ اور جناب اوہ وی تشریف لے کے آ رہے، چوہدری حبیب سلطان کلار صاحب، جناب غوثیہ فارمیسی والے، چوہدری تقیر سلطان کلار، چوہدری عمیر گل، چوہدری حمزہ یو کے، جناب ایہناں دا بہت شکریہ۔ جناب اوہ وی تشریف لے کے آ رہے ہے اور شکریہ ادا کراں گے سٹیج تے چوہدری مجاہد کلار، جناب چودھری شاہد کلار جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ چودھری نعمان کلار اور ایم صابر بلوچ اور چودھری اعجاز منظور کلار اور جناب ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب جنے وی ساڈے سٹیج تے ساڈے پروہنے آئے آ، جناب ساریاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں موسٹ welcome, خوش آمدید، ست بسم اللہ جی۔ یار اک واری جیہڑا جیہڑا بندہ کبڈی نال پیار کردا، اک واری مہماناں واسطے تاڑی مارو، اک واری ٹکا کے یار تاڑی مار دیو سارے پروہنیاں واسطے۔ جناب ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ، اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ جناب، ساڈے مہمانِ معظم بن گئے گراؤنڈ دی رونق، جناب چودھری ڈاکٹر بابر کلار صاحب، جناب چودھری حسیب سلطان کلار صاحب اور نال نال جی چودھری توقیر سلطان کلار صاحب۔ اور چودھری حبیب سلطان کلار صاحب، ویلکم جی آیاں نوں، بخیر راغلے، ست بسم اللہ۔ ساڈے اچیچے پروہنے بن گئے گراؤنڈ دی رونق۔ ہیلو جناب، بہت شکریہ ڈاکٹر بابر کلار جناب تشریف لے کے، بڑی مہربانی، شکریہ۔ چودھری حبیب سلطان کلار، غوثیہ فارمیسی والے، اور چودھری توقیر سلطان کلار، چودھری عمیر گل، چودھری حمزہ یو کے، کنسپٹ کالج والے، جناب کنسپٹ کالج والے جنے وی ساڈے پروہنے آ۔ جناب عمران کلار صاحب، تہاڈا بہت شکریہ۔ جناب کلار کرکٹ کلب دا کپتان، جناب ایہدا بہت شکریہ۔ عدیل بھٹہ جی، ویلکم۔ ہاں جی، بہت شکریہ۔ یار پینسل کیہڑے پئے آ؟ جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you, دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ ست بسم اللہ عدیل بھٹہ جی، لو you truck بھر کے۔ ہاں جی، اودھرلے بنے ساڈے پروہنے جناب دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں کر کے جناب واپس اپنیاں نشستاں تے آؤن گے۔ جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جی جناب، اودھر ساڈے پروہنے جناب دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں کر کے جناب واپس اپنیاں نشستاں تے آؤن گے۔ جناب ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے جناب تشریف لے کے آئے، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ یار اک واری دوناں ٹیماں واسطے اور مہماناں واسطے یار اک واری جیہڑا جیہڑا بندہ کبڈی نال پیار کردا، اک واری تاڑی ہونی چاہیدی اے۔ اک واری یار ٹکا کے تاڑیاں مارو پروہنیاں واسطے۔ بھائی جی، پروہنیاں واسطے اک واری ٹکا کے تاڑیاں۔ جناب، ساڈے اج دے اچیچے پروہنے، جناب، ایہناں دا بہت بہت زیادہ شکریہ، قیمتی ٹائم چوں ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ ویلکم جناب، ست بسم اللہ جی۔ او بھا پر ہیلو، او خالی بساں چ، او پکا، ہیلو، سارے ای آ گئے بھائی، چلو شکر۔ جناب اویس کلو جی، تہاڈا بہت شکریہ۔ جناب 207 والا ساڈا ویرا اویس کلو، جناب بھالو جٹ دا ویرا، آ صدقے اویس کلو جی، تہاڈا بہت شکریہ۔ بھتیجا ٹھیک اے بھائی اپنا؟ جناب شکریہ۔ جناب ساڈے اچیچے پروہنے سارے ای آ گئے اے۔ جناب جنے وی لکھے نا سارے ای آ گئے اے۔ چودھری مجاہد کلار، جناب چودھری شاہد کلار، چودھری نعمان کلار اور ایم صابر بلوچ اور چودھری اعجاز منظور کلار اور بھائی عابد کلیار، جناب سیٹھ، جناب ایہناں دا بہت شکریہ۔ چودھری ڈاکٹر بابر کلار اور چودھری حبیب سلطان کلار، غوثیہ فارمیسی والے اور کنسپٹ کالج والے، جناب جنے وی ساڈے بھائی اے، سب دا شکریہ۔ جناب، ساڈے اج دے مہمانِ معظم، مہمانِ خصوصی بن گئے گراؤنڈ دی رونق۔ جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ چودھری ڈاکٹر بابر کلار صاحب، جناب چودھری حبیب سلطان کلار صاحب، ویلکم جی آیاں نوں، بخیر راغلے۔ اور چوہدری توقیر سلطان کلار صاحب، چوہدری عمیر گل صاحب اور چوہدری حمزہ آف you کے، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور چوہدری مجاہد کلار صاحب، چوہدری شاہد کلار صاحب، جناب چوہدری نعمان کلار صاحب اور محمد صابر بلوچ اور چوہدری اعجاز منظور کلار صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور وارث بھلر صاحب، وارث بھلر صاحب، ویلکم جی آیاں نوں، ساڈے پہلے پروہنے وارث بھلر صاحب، سو thanks, بہت مہربانی، بہت شکریہ۔ جناب، ہیلو، چاچا ڈھولی، چاچا ڈھول، ہلے بہت ٹائم پیا، انشاءاللہ کھاتے ساریاں دے سدھے ہون گے انشاءاللہ۔ ساڈے ریفریاں واسطے وی انعام ہونا وا، چینل والیاں واسطے وی، تیرے واسطے وی، اور ساڈے واسطے جناب انعام پہنچ گیا جناب ساڈے بھائی جناب میاں حمزہ آف you کے، چوہدری حبیب سلطان کلار، ڈائریکٹر کنسپٹ کالج، جناب ڈاکٹر بابر سلطان کلار، چوہدری توقیر سلطان کلار صاحب، چوہدری عمیر لیاقت گل صاحب، ڈاکٹر احمد صاحب، ایہناں دا بہت شکریہ۔ اور جناب ہشام چوہدری صاحب اور میاں شاہ صاحب، میاں شہزاد جی، 1000 روپیہ جناب ایہناں بھائیاں ولوں کمنٹری باکس دے وچ ایہناں دی محبت دا شکریہ۔ اور دوویں ٹیماں ویرے اعلان سن لو کہ جیہڑے کھڈاری نے پانی یوز کرنا اے تے کیمرے لاگے آ کے کیمرے تھلے یوز کرنا۔ ٹھیک ہو گیا، صرف اک کوچ ہونا، باقی بندے باہر، فیر میچ شروع ہونا۔ ایہہ سمندری کمیٹی واسطے پنجابی اک واری تاڑیاں ٹکا کے مارو یار، زندہ باد۔ ہاں جی، ایہہ میچ ویرے، ایہہ آپاں، ایہہ پوری کہندے غیرت نال میچ ہونا ویرے، ایویں جھویں دا میچ نہیں، کبڈی ویکھن والی آ۔ ایہہ جیہڑے پنجابی بھرا ایہہ چادراں لے کے آئے نیں، جی جی، اوہ سارے کڈھدے نیں باہر بابا۔ ہاں جی، ٹھیک آ۔ او بھا، اوہ جیہڑے بندے پرے کھلوتے نا ویرے، اوہ بندے باہر ہو جاؤ۔ ہاں جی ویرے، بندے گراؤنڈ چ باہر ہو جاؤ، برائے مہربانی۔ او بھا ٹوپی والیا، آ کوچا، آ بندے باہر کڈھ دے یار فالتو۔ کوچ سیف، ایہہ بندے باہر کڈھ پہلاں۔ اک منٹ یار، ادھروں وی بندے ذرا پچھے پچھے۔ بھائی سجاد، ماسٹر سجاد جی، تسیں کرنے ادھروں۔ ادھروں چاچا ڈھولی، چاچا توں تھلے بہہ جانا ایتھے، مہربانی تیری یار۔ ایتھوں تھلے بہہ جانا، کوئی بندہ چونا لا دے بھائی، چونا لا دے، بہت شکریہ۔ پروہنے دے انشاءاللہ آپاں جناب ہاف دے وچ انشاءاللہ پورا پروٹوکول انشاءاللہ ہوئے گا، گل بات ہوئے گی۔ آپاں ہن کبڈی نال جڑنا۔ جناب سٹیج تے چوہدری مجاہد کلار جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری شاہد کلار اور وارث بھلر صاحب، چوہدری عابد وپاری صاحب، بہت شکریہ۔ لو جی، جنے وی پروہنے بیٹھے آ، اک واری کبڈی آستے تاڑی مارو۔ آ گیا شمریز رندھاوا۔ ہاں جی، شادی گجر اور جناب شادا گجر، جناب شادی جٹ ساڈا ویرا، شادی جٹ، شادا گجر اور جم والے بائی پروموٹر نیں۔ آ دیکھاں گے ادھرلے بنے، آ جوڑے نے ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دا۔ رندھاوے آ جا، رندھاوے جناب ادھروں تیرے پروموٹراں ولوں تیرے آستے پیسے ہونے آ، شادی بھاجی ولوں تیرے آستے پیسے ہونے آ۔ ہاں جی، اگلی ریڈ تے آئے گا رانا چاند ببر شیر، رانا چاند ببر شیر۔ چل وی آئے گا منڈا راجپوتاں دا۔ چل ببر شیرا، دھرتی ماں نوں ٹیک کے متھا پائے گا کبڈی۔ آ گیا صوفی سخاوت کبڈی کلب 208 ولوں۔ دیکھاں گے سامنے چار جاپھی چوہاں دے وچوں۔ آؤ چھیڑ لیا رانا کاشی، رانا کاشی لاٹ نال کہندے پیپا، پر پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی، پہلا نمبر ہو گیا جی کہندے صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے اڈا ہے پل 45۔ چل پئی جابر کمو دا ویرا، لالا فا کمو، چاچے بابر کمو دا پت، ماریا۔ پوائنٹ ہو گیا کہندے لالے آفاق کمو دے کھاتے، اک نمبر دا ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی آ گیا منڈا فیر، چل پئی رانا ثقلین، راجپوتاں دا پت کرائے گا بلے بلے۔ کہندے سکھاں دی توی تنیاں ڈولے اتے، چل پئی پائے گا کبڈی منڈا۔ اک واری فیر 208 ولوں صابر ایئر فورس والا مولوی نیر ہوناں دی ٹیم ولوں منڈا پائے گا کبڈی کھیڈ میدان دے وچ۔ چار جاپھی نیں موہرے، آؤ صدقے، ماریا ٹچ اور پوائنٹ کہندے ہو گیا جی کبڈر دے کھاتے۔ ادھر منڈے نے اور نمبر کہندے ہو گیا جی ریڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا رانے ثقلین دا۔ اگلی ریڈ تے آ گیا شمریز رندھاوا۔ چل پئی منڈا رندھاویاں دا، آ گیا میدان دے وچ۔ کہندا تیرے حال حوالے چنگے لگدے نیں، بئی دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ تے منیا گھر دا گہنا سارے ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ رانا کامی آ گیا، منڈا راجپوتاں دا، آ صدقے رانا کامی، ٹاپ the وڈا جاپھی اے، پر پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دا۔ شمریز آ جا، شمریز آ جا، اپنے پروموٹراں کول آن کے پیسے پھڑ لے اپنے۔ بہت شکریہ شادی جٹ، شادا گجر اور جنے وی ساڈے پروموٹر نیں اس بائی دے، سب دا شکریہ۔ چل بئی آ گیا رانا چاند راجپوت، منڈا راجپوتاں دا، کردا پیا ہے کہندے کمال رانا، بنیا ہویا جی اج بے مثال رانا، تے مان بن کے اج پنجاں پانیاں دا، وچ پڑ دے پاؤندا دھمال رانا۔ آہ لگ گیا حماد، حماد جٹ، آ صدقے استاد سلیم سیمی جٹ دا بھانجا۔ آ دیکھاں گے مامے نے وی دھن دھن کرائی اے اور بھانجا وی دھن دھن کرائی جا رہیا۔ پوائنٹ ہو گیا ایس ٹائم حماد جٹ دے کھاتے۔ ایدھر آ جٹا، سٹیج تے آ۔ جٹا، ایدھر آ ویرے، سرا کرا گیا۔ ایہہ کہندے استاد سلیم سیمی دا شعر آ۔ پوائنٹ کہندے ہو گیا جی حماد جٹ دا، نمبر ہو گیا دھوڑاں پٹ دا۔ آ گیا فیر لالا آفاق کمو کھیڈ میدان دے وچ، جابر کمو دا ویرا، پرنس آف کبڈی، علی ظفر کمو دا ویرا، لالا آفاق کمو ماریا ٹچ اور پوائنٹ کہندے ہو گیا جی لالے آفاق کمو دے کھاتے۔ اک نمبر دا وادھا۔ اور شاتی بھا جی سو thanks. اور نال نال میرا ویر اسد گل، نال نال لالا شبیر صاحب، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ چل بھئی آ گیا فیر اک واری رانا ثقلین اگلی کبڈی پاؤن واسطے۔ منڈا فیر ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا رانے ثقلین دے کھاتے، اک نمبر دا وادھا۔ دوئے پاسے آ گیا فیر رندھاوا جٹ۔ چل بھئی آ گیا شمریز رندھاوا آ گیا۔ چل بھئی رندھاویا، پا دے کبڈی۔ آ گیا منڈا رندھاویاں دا۔ دیکھاں گے، آہ سامنے فیر رانا کامی لگا اے۔ رانا کامی، آہ صدقے رانا کامی، تاں دوجے بنے شمریز رندھاوا۔ پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دا۔ رندھاویا آ جا، آ جا، اپنے پروموٹراں کول سٹیج توں وی پیسے لے لا آن کے۔ چل بھئی اگلی ریڈ تے کون آئے گا کبڈی پاؤن واسطے؟ منڈا بائی چڑھدی بریس دا، تگڑا ریڈر اے منڈا، اور بیر بیر کے ریڈاں پاؤندا اس منڈے نے بائی۔ جتھے وی کھیڈیا، اپنے گرو دا شملہ اچا کیتا اے۔ آ گیا رانا چاند، چل بھئی رانا چاند، اور دیکھاں گے اودھرلے بنے، آ صدقے مانا، مانا 7 والا، البرکت سلیم کبڈی کلب 207، پر پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے۔ رانا چاند آ جا سٹیج تے۔ چل بھئی آ گیا لالا آفاق کمبو، چل بھئی کمبوا، استاد سیف سہوترا پورا مان کردا۔ لالا جابر کبڈی کلب 45 اڈا لگ گیا سیلا جٹ، صابر ایئر فورس والا۔ صابر جی دیکھنا، دیکھنا، گوری یاڑی گوڑی سنگت، صابر ایئر فورس والے نال۔ دیکھاں گے جٹ، سیلا جٹ، 208 والا۔ آ صدقے، کہندا آرو تھڑی پیندے جدوں پیچے سوہنیا۔ دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی 21یاں دے 31 موڑدا۔ راجے کھیڈے دبکا بگانے پت دا۔ ہوندا اے پھڑاتا جیویں نیلے بورڈ دا۔ نمبر ہو گیا جی جاپ لین دے کھاتے۔ سیلیا سٹیج تے آ جا۔ سیلیا آ جا، آ جا جٹا آ جا۔ پنڈ آ ویرے، پنڈ آ اے۔ بھج کے سٹیج تے آ۔ دوئے پاسے آ گیا فیر۔ چل بھئی آ گیا مدثر ویرے کھیڈ میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ چار جاپھیاں نے منڈے نے فیر کرتا حملہ، کرتا اٹیک۔ صدقے ماریا ٹچ اور دیکھنا پینا پوائنٹ کدھر جائے گا۔ نمبر ہو گیا جی کبڈر دے کھاتے، اک نمبر دا وادھا۔ ہاں جی، ٹائم آؤٹ the اشارہ ریفری صاحب۔ ہاں جی، ٹائم آؤٹ۔ ہاں جی، ریفری صاحب کہندے پئے نیں ٹائم آؤٹ the کوئی اشارہ، ٹائم آؤٹ the منگ آ۔ آ گیا فیر جی رندھاوا جٹ۔ چل پئی پنڈ ہے 205۔ جناب میاں شہریار مصطفیٰ، بگ سپانسر، بگ پروموٹر میاں انصب رزاق الکوز گروپ آف سعودیہ، بگ سپانسر کبڈی فیر شاتی بھاجی ہوناں دے شیر دی۔ آ گیا شہادا گجر the promoter, ایہہ رندھاوا جٹ۔ تاں ساگر، ساگر تے رندھاوا، دیکھنا پینا گھڑی دیاں سوئیاں ٹک ٹک۔ نمبر ہو گیا جی کبڈر دے کھاتے، اک نمبر دا ہو گیا فیر وادھا۔ ہاں جی۔ اگلی کبڈی پاؤن واسطے۔ چل بھئی اگلی ریڈ تے کون آئے گا کبڈی پاؤن واسطے؟ آ گیا رانا ثقلین، آ جا سٹیج تے بائی۔ جیہڑا ریڈ کلیئر، شمریز ببر شیرا آپے ہی آ جا کرنا سٹیج تے، کیونکہ آپاں کبڈی دی گل بات کرنی اے۔ جدوں باز مارنی اے، آپے ہی آ جا کرنا پہلے اشارے تے۔ ہاں جی، چل بھئی آ گیا رانا ثقلین آ گیا، لاڈنا کہندے بھورا، اور موہرے دیکھاں گے، اور رانا کاشی کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ ہاں جی، اوکے جی۔ ہاں جی، ٹچ ماریا ہلکا جیہا اور پوائنٹ ہو گیا رانے ثقلین دے کھاتے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ پوری سمندری کبڈی کمیٹی مبارکاں دی مستحق اے۔ سٹیج تے ساڈے چیچے پردھان وی پوری چس لے رہے کبڈی دی۔ بھائی بھولا جی، بھائی بابر جی، بھائی بگو گجر ساڈے نال رابطہ کریو۔ ایدھرلے بنے دیکھاں گے لگ گیا سیلا جٹ۔ آ صدقے، آ صدقے جٹا۔ اودھرلے بنے آفاق کمبو 45 اڈے والا۔ استاد سیف سہوترا مان کردا پورا۔ لالا جابر کبڈی کلب 45 اڈے the top the reader منڈا پوائنٹ the کر گیا وادھا۔ آفاق آ جا سٹیج تے، آفاق کمبو آ جا، تیرے واسطے وی سٹیج توں پروہنے والوں وڈے انعامات جانے آ۔ ساری سنگت دا شکریہ، جنے وی پردھان، سب دا شکریہ۔ آ گئے ادھرلے بنے فیر کہندے۔ او مدثر ورک، آ صدقے، ایہہ کہندے آ جی 7 والا چیتا کرا گیا بلے بلے۔ دیکھنا پینا، پوائنٹ ہو گیا جاف لین دے کھاتے۔ ایدھر دا شادی بھاجی ولوں انعام جائے گا، کھلے انعاماں تے انعاماں دی برسات۔ ہاں جی، پوائنٹ کیہدا سیگا؟ جاپھی دا۔ ٹھیک ہو گیا جی۔ اور واٹر بریک جی۔ جناب بڑی مہربانی، شکریہ۔ جناب ایدھر ساڈے بھائی، جناب جیہڑے سٹیج تے ساڈے جنے وی پردھان بیٹھے آ، جناب میاں حمزہ آف UK، چوہدری حبیب سلطان کلار، ڈائریکٹر کنسپٹ کالج، جناب ایہناں دا بہت شکریہ۔ ڈاکٹر بابر سلطان کلار جی، جناب ڈاکٹر بابر سلطان کلار صاحب، جناب اوہناں ولوں 1000 روپیہ کمنٹری باکس وچ محبت، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ ڈاکٹر بابر سلطان کلار صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ اور نال بیٹھے آ چوہدری توقیر سلطان کلار صاحب، جنے وی ساڈے کلار برادران، سب دا شکریہ۔ چوہدری عمیر لیاقت گل، جناب اوہناں دا وی شکریہ۔ اور ڈاکٹر احمد ہشام چوہدری صاحب، تہاڈا بہت شکریہ۔ میاں شاہد جی، میاں شہزاد جی، تہاڈا بہت شکریہ۔ جناب اس توں علاوہ دیگر جنے وی ساڈے پروہنے بیٹھے آ، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ Thank you جی۔ زندہ باد جی۔ لو جی، کبڈی کیری آن، کبڈی شروع۔ کہ جیہنوں قدر نہیں وڈے چھوٹے دی، بندے اوس نوں بلاؤن دا فائدہ نہیں۔ جیہنے کھوایا اوہلیں ٹر پیا، ایسا یار بناؤن دا فائدہ نہیں۔ جو گل سن کے بنا مذاق لوے، اوہنوں گل سناؤن دا فائدہ نہیں۔ تے جیہڑا قدم قدم تے کرے ٹھگی، اوہنوں سینے لاؤن دا فائدہ نہیں۔ جیہڑا قدم قدم تے کرے ٹھگی، اوہنوں سینے لاؤن دا فائدہ نہیں۔ ریویو دی فیر منگ آ جی۔ ٹھیک ہو گیا جی، اوکے، اوکے، ٹھیک۔ جیہڑا ریویو سی، جیہڑا پوائنٹ کامن سی، نمبر جاپھی دا سی، ٹھیک ہو گیا جی۔ جیہڑا کامن ویرے پوائنٹ سیگا، نمبر کہندے جی ہو گیا جاف لین دے کھاتے۔ ساڈے آفیشلاں دا فیصلہ، نمبر کہندے ہو گیا جی جاف لین دے کھاتے۔ جی کبڈی پاؤن واسطے آ گیا فیر، آ گیا 205 والا شیر۔ شمریز تیرے ویرے ولوں، چھوٹے ویرے ولوں تناں کبڈیاں دا روپیہ ہوئے گا 500۔ پے گئی کبڈی فیر۔ آ صدقے، آ صدقے، صدقے۔ ایہہ کہندے پچھلے ٹورنامنٹ دے ہونڈا 17 آ سنمان علی جوڑا جٹ، مانے دا ویرا۔ پوائنٹ کہندے ہو گیا جی علی جوڑے دے کھاتے، ودھیا پوائنٹ دا وادھا۔ نمبر ہو گیا جی جاف لین دے کھاتے۔ علی میرے کول توں سٹیج تے آ۔ نمبر ہو گیا جی جاف لین دے کھاتے، ودھیا پوائنٹ دا وادھا۔ آ گیا فیر رانا چاند کھیڈ میدان دے اندر، کرائے گا بلے بلے۔ سکھاں دی کہندے تویتنیاں ڈولے اتے، چڑھدی کلا دا سٹار کبڈی کھڈاری۔ صدقے کاشی نوں ماریا ٹچ، نمبر ہو گیا جی رانے چاند دے کھاتے۔ رانا توں وی آ سٹیج تے، چاند آ ببر شیر سٹیج تے آ۔ ہاں جی، رانا چاند، آ جا ببر شیرا۔ یار جیہنوں جیہنوں رانے چاند دیاں کبڈیاں چنگیاں لگ رہیاں، اک واری ایمانداری نال تاڑی مارو۔ ٹاپ the reader اے، مالک دی ذات چڑھدی کلا چ رکھے۔ ایدھرلے بنے، او صدقے رانے گامی نوں ماریا ٹچ، فاق کمبوہ نے، پوائنٹ ہو گیا فاق کمبوہ دا، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ چل بئی کبڈی پاؤن واسطے فیر آئے گا منڈا کہندے رانا ثقلین ببر شیر۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ آ گیا منڈا ایس سمیں کبڈی پاؤن واسطے بالکل ریڈی اے۔ اور موہرے دیکھاں گے، چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ودھ کے ٹرائی؟ کدی سجے کدی کھبے، مانا 7 والا کھڑا، حماد جٹ کھڑا اور رانا کاشی پیپا۔ آ صدقے، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کدی سجے کدی کھبے، اور دیکھاں گے کی بنے گا۔ آؤ لگ گئے منڈا اودھرلے بنے، مانا 7 والا ٹرائی کیتی اے، پر پوائنٹ ہو گیا رانے ثقلین دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ 208 دی دھرتی۔ جناب ساڈا ویرا اسد گل، اوہدے ولوں جناب 1000 روپیہ جناب ساڈے دوناں واسطے، اور جناب جنے وی ساڈے بھائی اس توں علاوہ جنہاں نے محبتاں سانجھیاں کیتیاں، سب دا شکریہ۔ شمریز رندھاوا آ گیا، چل وی رندھاویا، سوہنیاں پنیاں سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ اور دیکھاں گے لگ گیا رانا کامی، آ وڈا جاپھی اے، استاد بھایا جٹ، استاد فاری گجر، پورا مان کردے آ۔ ایدھرلے بنے شمریز رندھاوا، تاں دوجے بنے رانا کامی، پر پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دا۔ رندھاویا آ جا بائی، آ جا ببر شیرا، ٹاپ the reader اے منڈا۔ یار جیہنوں جیہنوں رندھاوے دیاں کبڈیاں چنگیاں لگیاں، اک واری ٹکا کے تاڑی مارو۔ چل بئی آ گیا فیر ورکاں دا پت، مدثر ورک، ایسے پنڈ دا پتر، حماد جٹ۔ آ جٹ، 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 کہ ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی آ، بلے بلے ہوندی نہیں، کراؤنی پیندی آ۔ آ جا جٹا، آ جا۔ شادی بھا جی خوش آں؟ ہاں صدقے، شاتی بھا جی مان کردا، شاتی بھا جی شہزادے گجر ہونی پورا کردے مان ہما جڑ تے۔ لالا فہد کمبوہ فیر آ گیا میدان دے وچ، ماریا پریس۔ لالا فہد کمبوہ، جابر کمبوہ دا ویرا، کوچ سیف سہوترا، تے نمبر ہو گیا جی لالے فہد کمبوہ دے کھاتے۔ لالا فہد کمبوہ، ذرا تینوں شادی۔ لالا فہد، سٹیج تے تیرے واسطے کھلے انعاماں تے انعاماں دی برسات۔ آ گیا فیر جی رانا چاند کھیڈ میدان دے وچ۔ ہاں جی، چل وی آ گیا رانا چاند، آ گیا۔ چل وی رانا چاند، اور آ صدقے، آ فیر مانے نے ٹرائی کیتی اے، پر پوائنٹ ہو گیا ایس ٹائم رانا چاند دے کھاتے۔ رانا چاند آ جا، رانا چاند آ جا بھرا، آ جا سٹیج تے آ جا، تیرے واسطے پروہنے والوں فیر وڈے انعامات ہونے آ۔ رانا چاند ساڈا ویرا دھوڑاں ہی پٹی جا رہیا۔ آ گیا ادھرلے بنے شمریز رندھاوا۔ چل وی رندھاویا، پا دے کبڈی۔ آ گیا منڈا رندھاویاں دا، سوہنیاں پنیاں سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ موہرے دیکھاں گے علی جوڑا کھڑا، ادھرلے بنے دیکھاں گے ساگر قصائی کھڑا، سیلا جٹ کھڑا۔ کیہڑا جاپھی کرے گا ودھ کے ٹرائی؟ آؤ لگ گیا رانا کامی، منڈا راجپوتاں دا، وڈا مل کبڈی دا، مجاجاں دی دھرتی۔ آ صدقے رانا کامی، مارو تاڑیاں، کامی آ جا سٹیج تے۔ آ صدقے، کینیڈا وی دھوڑاں پٹ کے آیا منڈا۔ آ جا کامی، آ جا سٹیج تے آ جا۔ بھائی وڈا جاپھی اے یار، منڈے آسے ٹکا کے تاری مارنی اے۔ ہاں جی جناب، ساڈے پروہنے بیٹھے آ جناب، اوہناں دا وی شکریہ۔ اور میں دسدا جاواں کہ منڈے نے کہندے کینیڈا جا کے بڑا ودھیا پرفارم کیتا۔ رانا کامی، راجپوتا، ببر شیر۔ چل ٹھیک ہو گیا۔ آ جا توں، آ جا ببر شیر، فیر آ دیکھ فیر۔ آؤ صدقے، نمبر ہو گیا جی ثقلین دے کھاتے۔ نمبر ہو گیا ثقلین دے کھاتے، اک نمبر دا وادھا۔ لالا فہد کمبوہ فیر کری میدان دے وچ بالکل تر بر تیار۔ گوجرے روڈ تے پنڈ، 45 اڈے دی دھرتی۔ او لگا ای فیر کری۔ ایہہ مانے دا ویرا علی جوڑا، جوڑا، جوڑا۔ صابر ایئر فورس والا کردا پورا مان۔ عتیق ورک دا چھندا، علی جوڑا، اے جوڑا۔ بلے بلے، سرا سواد ات۔ آیا 208 والا کبڈی کپ۔ آ جا آفاق، ادھر آ آفاق، پیسے لے بھائی ادھروں آن کے۔ بہت شکریہ جناب شادی بھائی، تہاڈا بہت شکریہ جناب، وڈا انعام۔ اوہنوں وی سد لئیے۔ آ جا توں وی علی، علی جوڑیا، تینوں وی پیسے دینے ساڈے اک بھائی نے، کہندا بہت اچھی لگ کیتی منڈے نے۔ آ جا آن کے اپنا نام وصول کر لا۔ چل وی آ گیا ادھرلے بنے، آ گیا منڈا رانا چاند۔ آر دوجے بنے مانا 7 والا، آ صدقے مانا 7 والا، آ مانا 7 والا۔ استاد سلیم سیمی جٹ مان کردا پورا۔ او پوائنٹ ہو گیا رانے چاند دا۔ علی جوڑیا، تیرے پیسے شکیل بھائی کول آ گئے آ، 100۔ اوکے جی، thank you جی۔ چل وی آ گیا ادھرلے بنے فیر ریڈ تے منڈا۔ ہاں جی، چل ببر شیرا، پا دے کبڈی۔ آ گیا کہندے شمریز رندھاوا۔ چل وی رندھاویا، پا دے کبڈی۔ اور دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کدی سجے کدی کھبے، لگ گیا کامی۔ آ صدقے رانا کامی، آ صدقے، تاڑی مارو یار اک واری کامی آستے ٹکا کے۔ کامی، ببر شیرا، اک واری ہن آؤنا پینا۔ لو جی، 14-15 نمبر چل رہے اک واری، 14 نمبر 8 دے اور 15 نمبر 207 دے۔ اک واری ٹکا کے تاڑی مار دیو تیرا کامی۔ او وڈا جاپھی، اک واری مارو کامی دیاں تاڑیاں۔ ہاں جی، پروہنے والو، انشاءاللہ وڈے انعامات ہونے آ سارے پروہنے والو۔ جناب، ساڈا سپر سٹار کبڈی کھڈاری اے جناب، اودھروں وی پیسے پھڑو جی۔ بہت شکریہ جناب ساڈے بھائیاں دا جناب، thank you جی۔ ہاں جی، ادھرلے بنے دیکھاں گے، آ صدقے مانا 7 والا، پر پوائنٹ ہو گیا رانے ثقلین دے کھاتے۔ رانا ثقلین آ جا، آ جا، آ جا رانا ثقلین، آ جا ببر شیرا، توں وی آ جا، آ جا، آ جا، کوئی گل نہیں۔ جی کبڈی پاؤن واسطے۔ لو جی کہندے میچ بالکل طور تے برابر کری۔ پنجابیو، تاڑیاں ٹکا کے مارو یار۔ اے رانا کامی، اے راجپوت، رانا تے کمبوہ، رانا، راجپوت، راجپوت۔ او صدقے راجپوتا، اے بلے بلے نی کبڈیے، اے شابا شابا نی کبڈیے، لالا کمبوہ تے راجپوت۔ او صدقے، بندہ کوئی نہ گراؤنڈ چ آوے، بچے باہر، بچے باہر۔ آ صدقے ویرے، ایڈا وڈا سٹاپ ہو گیا، تاڑیاں مارو اک واری کبڈی واسطے یار۔ صدقے جیو راجپوتا، آ جیو راجپوتا۔ رانا کامی آ جا، ببر شیرا جٹ تکڑا سٹاپ کیتا ویرے۔ ہاں جی، آ جا، آ جا رانا کامی، آ جا ببر شیرا، تکڑا سٹاپ لایا توں۔ بھائی جناب، پوری بلے بلے والا ماحول بنیا، 208 دی دھرتی۔ چل وی آ گیا ادھرلے بنے رانا چاند، اور دیکھاں گے ادھرلے بنے مانا 7 والا۔ آ صدقے، آ جاندا اے منڈا، پوائنٹ the کردا ہویا وادھا، پوائنٹ ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے۔ جی بہت شکریہ۔ اور جناب سٹیج تے جنے وی ساڈے پروہنے آ، جناب ساریاں دا بہت زیادہ شکریہ۔ رانے کامی واسطے، رانے کامی واسطے وڈے انعامات جناب، بہت مہربانی، شکریہ جناب، thank you. Point دسو جی کنے کنے ہوئے آ؟ لو جی قاسم بھاجی، نمبر سن لو اک واری۔ لو جی، چک نمبر 207 البرکت سلیم کبڈی کلب نمبر 15 اور چک نمبر 208 صوفی سکھاوت کبڈی کلب نمبر 17۔ اک واری تاڑیاں۔ آؤ صدقے، آؤ صدقے کہ جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، رانا کامی کہندا اوہ پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ، اوئے سر کڈھویں ریکارڈ پیدا۔ جناب، جنے وی ساڈے پروہنے بیٹھے ساڈی سٹیج تے، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے جناب تشریف لے کے آئے، جناب ایہناں دی محبت دا بہت شکریہ۔ جناب اسیں شکریہ ادا کراں گے ساڈے چیچے پروہنے چوہدری مجاہد کلار۔ ہیلو۔ جناب، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے چیچے پروہنے جناب ساڈی سٹیج تے بیٹھے آ، جناب چوہدری مجاہد کلار، اوہناں دے نال چوہدری شاہد کلار، جناب ایہناں دا بہت شکریہ۔ چوہدری نعمان کلار اور ایم صابر بلوچ اور چوہدری اعجاز منظور کلار صاحب، تہاڈا بہت شکریہ۔ جناب اوہناں دے نال وارث بھلر صاحب اور چوہدری عابد وپاری صاحب، جناب اوہناں دے نال جناب دیگر جنے وی ساڈے پروہنے بیٹھے آ، جناب عابد کلیار صاحب سیٹھ، جناب اوہناں دا وی شکریہ، اور چوہدری ڈاکٹر بابر کلار صاحب، جناب ایہناں دا بہت شکریہ۔ چوہدری عمران کلار صاحب، جناب کرار کرکٹ کلب دے جناب جیہڑے ساڈے کپتان، ایہناں دا بہت شکریہ۔ چوہدری عمران کلیار صاحب جناب تہاڈا بہت شکریہ، جناب اوہ وی ساڈی سٹیج تے بیٹھے آ۔ چوہدری عمران کلار صاحب تہاڈا بہت شکریہ۔ چوہدری حبیب سلطان کلار غوثیہ فارمیسی والے، چوہدری توقیر سلطان کلار صاحب، چوہدری عمیر گل صاحب، چوہدری حمزہ یو کے والے، جناب کنسپٹ کالج والے جنے وی ساڈے پروہنے بیٹھے آ۔ مہر عثمان اشرف جی، موسٹ welcome, ست بسم اللہ جی۔ جناب سارے پروہنیاں دا بہت بہت زیادہ شکریہ جیہڑے ساڈی سٹیج تے بیٹھے آ۔ اور ڈاکٹر بابر کلار صاحب ولوں جناب 1000 روپیہ کمنٹری باکس وچ آیا، ایہناں دے پورے گروپ دا بہت بہت زیادہ شکریہ۔ ڈاکٹر بابر کلار صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ، thank you. اور چوہدری توقیر سلطان کلار صاحب، چوہدری حبیب سلطان کلار صاحب غوثیہ فارمیسی والے، جناب چوہدری حمزہ صاحب یو کے والے، چوہدری عمیر گل صاحب، جناب تہاڈی محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب ساڈے جناب چوہدری حبیب سلطان کلار صاحب، ڈائریکٹر کنسپٹ کالج، جناب ایہناں دی محبت دا بہت شکریہ۔ جناب اس توں پہلاں وارث بھلر صاحب، عابد وپاری صاحب، تہاڈا وی بہت بہت زیادہ شکریہ۔ چل وی آپاں ہن کبڈی نال جڑدے آں۔ آ گیا ایدھرلے بنے ریڈ دے اپر منڈا، چل ببر شیرا، پا دے کبڈی۔ آ گیا میدان دے وچ منڈا کہندے راجپوتاں دا، آ صدقے آ گیا کہندے رانا چاند۔ اور موہرے دیکھاں گے مانا کھڑا، کیہڑا جاپھی کرے گا؟ ٹرائی لگ گیا رانا کاشی، رانا کاشی ٹیکنیکل طریقے نال۔ استاد رانا شکیل صاحب اوہناں دی وسل کہ پوائنٹ، پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ آ جا رانا، آ جا رانا، آ جا، آ جا، کوئی گل نہیں۔ جناب ساڈے پروہنے بیٹھے آ سٹیج تے، جناب ایہناں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ چل وی آ گیا ایدھرلے بنے فیر ریڈ تے، آ گیا کہندے شمریز رندھاوا۔ چل وی رندھاویا، پا دے کبڈی۔ آ گیا ایدھرلے بنے فیر میدان دے وچ، موہرے چار جاپھی کھڑے آ۔ اور دیکھاں گے لگ گیا کنی توں، ٹرائی کر لئی اے منڈے نے۔ آ صدقے رانا کامی راجپوت، مجاجاں پنڈ منڈے دا۔ آؤ دیکھاں گے میاں شان نال وی گوڑھا پیار محبت پوری۔ آؤ دیکھاں گے، آؤ دیکھاں گے میاں شان دا کہندے شندا شاگرد۔ او ہتھ کرا گیا، سرا کرا گیا، اینڈ کرا گیا۔ صابر راضی آ رانے کامی توں؟ بھائی دھوڑاں ای پٹی جا رہیا رانا کامی۔ ہاں جی، ٹاپ the جاپھی اے۔ اور صدقے ببر شیرا۔ اور سٹیج تے جناب جنے وی ساڈے پروہنے بیٹھے آ، اوہناں دا وی شکریہ۔ جناب رانا کامی بھائی اوہ ٹاپ the جاپھی جیہنے کینیڈا گیا تے اوتھے وی دھوڑاں پٹیاں۔ بھائی جتھے وی کھیڈیا منڈا بلے بلے کرائی، ساڈا انٹرنیشنل کبڈی کھڈاری اے اور اج بلے بلے کرائی جا رہیا پوری۔ جی کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ اور نعیم گل صاحب، میرا ویرا نعیم گل، چک نمبر 221 ننگلی، اور نال نال چاہ طارق جٹ صاحب اور چوہدری وسیم رندھاوا جٹ، چک نمبر 214۔ ایس ٹائم ویرے میرے کھیڈ میدان دی رونق، ویلکم جی آیاں نوں، بخیر راغلے، ست بسم اللہ۔ کبڈی پاؤن واسطے فیر اک واری آ گیا۔ چل وی ثقلین سوہنیا، پا دے کبڈی۔ راجپوت پت کرائے گا بلے بلے، دیکھنا پینا۔ اک کنی آ گیا چھانا ست والا، دوسری کنی آ گیا رانا کاشی، فیر کالے آ گیا حماد جٹ۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے صدقے۔ آؤ لگا ای پھیر حماد جٹ، پنڈ ہے 207۔ آؤ صدقے، صدقے، صدقے جٹ۔ آؤ جٹ، جٹ تے ثقلین راجپوت۔ آ نمبر ہو گیا جی ثقلین دے کھاتے، اک نمبر دا ہو گیا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا پھیر لالا پاک کمبوہ کھیڈ میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ چل بئی لالا پاک کبڈی، آؤ صدقے، نمبر ہو گیا پھیر جی کہندے کبڈر دے کھاتے۔ ہاں جی، چل بئی پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ عاشق بھائی اوتھے کر دیو۔ ہاں جی، چل بئی اگلی ریڈ تے کون آئے گا کبڈی پاؤن واسطے؟ آ گیا منڈا پھیر کہندے میدان دے وچ۔ چل ببر شیرا، آ گیا کہندے ایس ویلے رانا چاند آ گیا۔ چل بئی رانا چاند، پا دے کبڈی۔ جناب سٹیج تے جنے وی ساڈے پردھان بیٹھے آ، پوری چس لے رہے کبڈی دی۔ لگ گیا حماد جٹ۔ آ صدقے جٹا، حماد جٹ، استاد سلیم سیمی جٹ، پورا مان کردا، پر پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے۔ پٹ تے پوری تھاپی مار رہیا منڈا، پوائنٹ the کر گیا وادھا۔ جناب میاں حمزہ صاحب، تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ اور جناب چوہدری حبیب سلطان کلار، غوثیہ فارمیسی والے، اوہناں ولوں جناب 1000 روپیہ دوناں کمنٹیٹراں واسطے۔ محبتاں پیار پریتاں سانجھیاں ہوئیاں، thank you. ایدھرلے بنے فائق کمبوہ، تالی جوڑا۔ آ صدقے وڈے مانے دا چھوٹا بائی اے۔ آ صدقے پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس سمیں فائق کمبوہ دا۔ ہاں جی، اور جناب جنے وی ساڈے کبڈی دے سپر ڈوپر سٹار کھڈاری چس لے رہے میچاں دی، عمیر ملی ساڈا ویرا، چھوٹا مانا اور دیگر جنے وی ساڈے سپر سٹار کبڈی کھڈاری جناب، جنے وی پجے اج 208 دی دھرتی تے، جناب ساریاں نوں ویلکم، ست بسم اللہ۔ آ گیا رانا ثقلین، آ گیا۔ چل بئی رانا ثقلین، پا دے کبڈی۔ موہرے دیکھاں گے رانا کاشی کھڑا اور مانا 7 والا کھڑا۔ دیکھاں گے کیہڑا جاپھی کرے گا ودھ کے ٹرائی۔ اور دو جاپھی ہور کھڑے آ منڈے بئی وچکار، 2-2 نمبر تے کھڑے دوناں سائیڈاں تے۔ دیکھاں گے ہن کیہڑا جاپھی ودھ کے کرے گا ٹرائی۔ اور دیکھاں گے اودھرلے بنے، آؤ لگ گیا رانا کاشی، لگ گیا رانا کاشی دا رانا ثقلین، دوویں منڈے راجپوتاں دے۔ آ صدقے رانا کاشی۔ او صدقے۔ ٹائم پورا۔ آ نمبر ہو گیا جی جاپھ لین دے کھاتے، اک نمبر دا وادھا۔ آ گیا پھیر جی رندھاوا جٹ، شادی جٹ ہونی مان کردے آ، شادا گجر، میاں مصطفیٰ شہریا۔ آ صدقے، صدقے میاں انس برزاق، الکوز گروپ آف سودھیا، رانا کامی۔ تے نمبر ہو گیا جی شمریز رندھاوے دے کھاتے، اک نمبر دا پھیر ہو گیا وادھا۔ دوئے پاسے آ گیا جی 8 ولوں پھیر منڈا پائے گا کبڈی، صوفی سخاوت کبڈی کلب ولوں، صابر ایئر فورس والا، اوہناں دی اکیڈمی ولوں آ گیا پھیر رانا چاند کھیڈ میدان دے اندر۔ کرتا چواں تے حملہ، کرتا چواں تے اٹیک، ماریا پریس حماد جٹ تے۔ آ جٹ ویریا ای آ، پر ایہنوں پھڑنا اینا اوکھا جنی توبہ توبہ کرنی۔ پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے، اک نمبر دا وادھا۔ میاں حمزہ صاحب، جناب دی محبت دا بہت شکریہ۔ چوہدری حبیب سلطان صاحب، سو thanks. آ گیا لالا فائق کمبوہ پھیر اک واری۔ علی جوڑا، دیکھنا پینا رانا کامی، اے راجپوت، میاں شانہ بھراواں ورگا پیار، بلے بلے کراؤندا پیا منڈا کینیڈا والا۔ تے نمبر ہو گیا جی لالے آفاق کمبوہ دے کھاتے۔ کھاتے۔ پوائنٹ ہو گیا لالے آفاق کمبوہ دا۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ چل بئی کبڈی پاؤن واسطے آ گیا پھیر کہندے رانا ثقلین آ گیا۔ چل بئی رانا ثقلین، پا دے کبڈی۔ آ گیا منڈا کہندے صوفی سخاوت کبڈی کلب ولوں۔ لو جی، مانا 7 والا بائی، جنے جپھے مارے بھائی شاتی جٹ ولوں اونے 1000 روپیہ۔ ہاں جی، چل بئی ادھرلے بنے دیکھاں گے۔ آ صدقے رانا، رانا ثقلین ادھرلے بنے ٹرائی کیتی اے، پر پوائنٹ ہو گیا ایس سمیں رانے ثقلین دے کھاتے۔ چل بئی آ گیا شمریز رندھاوا۔ چل بئی رندھاویا، پا دے کبڈی۔ کہندا گرو جنہاں دے ٹپنے تاں چیلے جان چھڑپ۔ گرو وی تگڑا سیمی جٹ، پورا مان کردا۔ اور سیمی جٹ دا اگانہہ استاد بائی جیہڑا شادا رینچ بائی، وڈا مل کبڈی دا اپنے سمیں دا۔ ادھرلے بنے دیکھاں گے۔ آؤ صدقے، ٹیکنیکل طریقے نال بھائی زاہد جی، وسل۔ اوکے جی، پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ ہن لو جی، کہندے چیک نمبر 207 نمبر ہے جی 21، اور چیک نمبر 207 نمبر ہے جی 21، اور چیک نمبر 208 نمبر ہے جی 23۔ اک واری ٹکا کے پنجابیو تاڑیاں مارو یار۔ ہاں جی، فیر جی کوئی ٹیکنیکل پرابلم بندی پئی آ، ٹیکنیکل مسئلہ بندا پیا فیر۔ اور جی بلا کہندے چھلیاں والا بھرا ساڈا۔ ہاں جی، 154 ڈھوٹیاں توں جناب بلا چھلیاں والا، جناب بلا چھلیاں والا، جناب ایہہ کول چھلیاں وی لے کے کھانیاں۔ چل بئی آ گیا ادھرلے بنے منڈا کہندے میدان دے وچ رانا چاند آ گیا۔ چل وی رانا چاند، موہرے بئی مانا کھڑا، بھائی شادی جٹ ولوں بئی اور شادے گجر ولوں بئی۔ ایہدا جپھا، جنے وی جپھے ہونے نیں، 1-1 ہزار دے ہونے آ۔ پوائنٹ ہو گیا رانے چاند دا۔ آہ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ منڈا کمبوآں دا، بھاری بھرکم جثہ۔ جناب چودھری طارق جٹ صاحب، تہاڈا بہت شکریہ۔ چودھری وسیم رندھاوا صاحب، چودھری نعیم گیل صاحب ولوں 500 روپیہ جناب دوناں کمنٹیٹراں واسطے، ایہناں دی محبت دا شکریہ، thank you جی۔ ایدھرلے بنے دیکھاں گے۔ آ صدقے، آ صدقے، ٹرائی کر لئی اے۔ آ جاپھی لگ گیا منڈا، کہندے جوڑا۔ ہاں جی، ایہہ آؤ دیکھاں گے، ٹرائیاں پوریاں کہ اتے تھلے ہو گئے تے وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا وچ جان دے بھارا۔ آ صدقے، پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ ایدھر آ ببر شیرا، سٹیج تے آ۔ ایدھر آ جا، آ جا۔ طارق جٹ صاحب، تہاڈا بہت شکریہ۔ اور بھائی وسیم صاحب اور نعیم گل ساڈا بھائی، جتھے وی جاندے کبڈی نال محبت کردے، پیار کردے، ساڈے نال وی ایہناں دی محبت دا شکریہ۔ بھائی سٹیج توں جناب ساڈے پروہنیاں والوں جناب ایس ببر شیرا واسطے وڈے انعامات۔ علی جوڑا دھن دھن کرائی جا رہیا۔ چل وی آ گیا رانا ثقلین، آ گیا۔ چل پئی کبڈی پاؤن واسطے فیر اک واری راجپوتاں دا پت، کرائے گا بلے بلے۔ چل پئی ثقلین سوہنیا، پا دے کبڈی۔ 21-25، 21-25، دیکھنا پینا کون جائے گا جت کے۔ ہاں جی، نمبر رانا شکیل دی وسلا، پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ ٹیکنیکل طریقہ، نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ جی واٹر بریک، واٹر بریک دا اشارہ ساڈے آفیشلاں ولوں۔ زاہد جٹ صاحب جی، چیک نمبر 473 بیجا، نال نال جی عدنان باٹھ اور نال جی ٹیکنیکل ریفری رانا شکیل۔ لو جی، پہلے اپنا جی واٹر بریک جی، ایہہ ریفری دا فیصلہ کہ واٹر بریک، واٹر بریک توں بعد کبڈی ہوئے گی فیر کیری آن۔ اور سلیم جٹ صاحب جی، سو تھینکس، استاد شہباز بگو گجر، نال نال جی عدنان باٹھ، بابر گجر، مظہر ڈوگر، برہان لکھن، سمندری کبڈی کمیٹی ممبران، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ اور طارق جٹ میرا ویرا، وسیم رندھاوا جٹ صاحب، نعیم گل صاحب جی، سو thanks, welcome جی آیاں نوں۔ ہاں جی، چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے، آ گیا منڈا کہندے شمریز رندھاوا۔ چل وی رندھاویا، لگ گیا جٹ، آ لگ گیا ای۔ آ صابر بھائی دیکھنا، لگ گیا تیرا گوڑھا متر، آ لگ گیا تیرا یار بھرا پورا۔ تاڑیاں مارو اک واری جٹ واسطے۔ سہیلا جٹ ہتھ کرا گیا۔ ایدھر آ سہیلیا، ایدھر آ سہیلے، آ جا، آ جا ببر شیرا۔ بھائی بھراواں ورگا، ویراں ورگا پیار اے صابر ایئر فورس والے نال۔ سہیلا جٹ لا تگڑا سٹاپ، پوائنٹ the کر گیا وادھا۔ آ جا سٹیج توں پروہنے واسطے، تیرے واسطے وڈے انعامات ہونے آ۔ چودھری مجاہد کلار جناب، اوہناں ولوں جناب کمیٹی واسطے جنہاں نے پورا 80,000 روپیہ تعاون کیتا، اک واری ٹکا کے تاڑیاں۔ اور پوری ساڈا جناب پورا گروپ کلار برادری، جناب کلار برادران، جناب ایہناں دا بہت شکریہ۔ چودھری مجاہد کلار صاحب، چودھری شاہد کلار، چودھری نعمان کلار اور ایم صابر بلوچ اور چودھری اعجاز منظور کلار اور عابد کلیار سیٹھ صاحب، جناب چودھری مجاہد کلار صاحب ولوں 80,000 روپیہ جنہاں نے کمیٹی نال تعاون کیتا۔ اک واری تعاون اچھا لگا تے ٹکا کے مہماناں واسطے تاڑیاں۔ اور اوہناں دے نال جناب شکریہ ادا کراں گے چودھری ڈاکٹر بابر کلار صاحب، جناب اوہناں ولوں 50,000 روپیہ کمیٹی نال خصوصی تعاون، اک واری ایہناں واسطے وی ٹکا کے تاڑی مار دیو۔ اور جنے وی ساڈے کلار بردرز، جناب کلار برادری، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ جنہاں نے اج دے اس کبڈی کپ نال وڈا تعاون کیتا اے۔ جناب ساریاں دا شکریہ، thank you. اور کلار برادراں، آ دیکھیں، او سہیلا، او سہیلا جٹ۔ آ صابر ایئر فورس والیا، منڈا فیر بیر گیا، ایہہ فیر بیر گیا، ایہہ سہیلا جٹ، جٹ، جٹ۔ اور کہندے کہ کلار برادراں دسیا کہ میلہ کداں کرائی۔ سہیلا، سہیلے ایدھر آ، سہیلے آ جا ببر شیرا۔ اور پوری ساڈی جناب کلار برادری، جناب ڈاکٹر بابر کلار صاحب، چودھری حبیب سلطان کلار، غوثیہ فارمیسی والے، چودھری توقیر سلطان کلار، چودھری عمیر گل، چودھری حمزہ صاحب یو کے والے جناب، اور بھائی عمران کلار صاحب جناب، ایہناں دا بہت زیادہ شکریہ جناب۔ ساری کلار برادری، ایہناں دی محبت دا شکریہ۔ آ ماریا ٹچ ٹیکنیکل طریقے نال رانا شکیل صاحب اوہناں دی وسل، پوائنٹ ہو گیا کہ رانے چاند دا۔ چل بئی آ گیا ریڈ تے ایدھرلے بنے لالا فہد کمبوہ۔ چل بئی کمبوہا، آ گیا منڈا کمبوہاں دا۔ اور دیکھاں گے دوجے بنے، او صدقے لگ گیا منڈا، کہندے جٹ، جٹ ای لگدا مینوں۔ او علی جوڑا، آ صدقے جوڑیا، جوڑے ایدھر آ یار، جوڑے آستے اک واری تاڑی مارو علی جوڑے آستے۔ ٹاپ the جپھا لاتا فیر منڈے نے۔ صوفی سخاوت کبڈی کلب 208، صابر ایئر فورس والا اور ماسٹر سجاد ورک صاحب، اوہناں دے نال بابا جی نذیر صاحب جناب، جنہاں دی ٹیم۔ اور دھن دھن کرائی جا رہیا منڈا۔ چل بئی آ گیا رحمان قصائی، آ گیا ایدھرلے بنے۔ ہاں جی، پورے دیکھاں گے چار جاپھی۔ ایدھرلے بنے آ گیا منڈا، کہندے ایہہ او لگ گیا اودھرلے بنے مانا، مانا، آ صدقے مانیا، 1000 دا جپھا۔ شادا گجر۔ 1000۔ آؤ صدقے۔ ایدھر آ مانا، سٹیج تے آ۔ مانا ایدھر آ۔ ایہہ کہندے ست والا مانا کر گیا کمالاں۔ جناب چودھری حبیب سلطان کلار صاحب، کہ سانوں دسنا نئیں پیندا اسیں کون ہوندے آں۔ ایہہ کہندے کلار برادراں دے کم بولدے آ، کم بولدے آ۔ حبیب سلطان کلار صاحب جی، سو thanks, بہت مہربانی، بہت شکریہ۔ آ گیا منڈا فیر، آ ساگر، ساگر نوں ماریا ٹچ۔ صدقے، صدقے، ہکاں وچ ہکاں وجدیاں۔ اے ساگر، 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 صابر دا ویرا، چڑھائیاں، بلے، سرا، سواد، ٹک، ٹک، اے ٹک۔ او صدقے، اے سواد، اے ات، اے سرا، اے اینڈ تے 208 والا کبڈی کپ۔ اور پوائنٹ کہندے ہو گیا جی کبڈر دے کھاتے۔ ہاں جی، ریفری صاحب کہندے نیں نمبر ہو گیا۔ جی، ٹیکنیکل طریقے نال۔ ہاں جی، چل بئی آ گیا منڈا گلاں دا، آ گیا کہندے عظیم گل۔ اٹھ والیو، اک واری تاڑیاں مارو اس گل واسطے وی۔ چل بئی گلا، آ گیا کہندے صابر ایئر فورس والا، بابا نذیر، ماسٹر سجاد ورک اوہناں دی ٹیم ولوں، صوفی سخاوت کبڈی کلب 208۔ ماریا ٹچ، پوائنٹ ہو گیا عظیم گل مسیح دا۔ ہسدا ای رہندا، نالے نخرے جے کردا۔ تائیوں تے زمانے دی کھیڈ اتے مردا۔ گلا آ جا، گلا۔ عظیم گل پت، پیسے نئیں لینے؟ او پیکج ای لا لئیں نیٹ۔ آ گیا فیر جی شمرید رندھاوا جٹ۔ چودھری حبیب سلطان کلار صاحب، کہ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ کدے مندا جریدا، تے آپاں کدے کھادا نئیں وساہ ویری the. اوئے سجن دا صبح شام پانی بھریدا، آپاں کدے کھادا نئیں وساہ ویری the, سجن دا صبح شام پانی بھریدا۔ ٹیماں دے پوائنٹ کی آ اور فائنل میچ واسطے ٹیم آ جائے گراؤنڈ دے وچ۔ میاں مست کبڈی کلب، برائے مہربانی فائنل میچ واسطے آ جائے گراؤنڈ دے وچ۔ لو جی، چک نمبر 207، البرکت سلیم کبڈی کلب، چک نمبر 207 نمبر ہے جی 24، اور چک نمبر 208 صوفی سخاوت کبڈی کلب نمبر ہے جی 34۔ 34۔ آؤ صدقے۔ صابر بھائی، ٹیم جت گئی اے۔ بابا نذیر جی، وڈا مانا جی، ٹیم نے میچ ون کر لیا اے۔ ہیلو، گراؤنڈ خالی کرو یار، گراؤنڈ کلیئر کر دیو۔ اور کلار برادران، چودھری حبیب سلطان کلار صاحب، اور جناب انتہائی شکریہ ادا کردے آں۔ ایہہ پوری کلار برادران جناب، ڈھول والے اک منٹ کھلو جا، ڈھول والے کھلو جا، ڈھول والے، ڈھول والے، اک منٹ، اک منٹ۔ اور چودھری حبیب سلطان کلار صاحب جی، سو thanks, بہت مہربانی۔ اور نال نال جی میرا ویرا میاں حمزہ آف you کے، جناب دی محبت دا بہت شکریہ۔ ڈاکٹر بابر سلطان کلار صاحب، کہ کوئی نئیں اپنا اس دنیا تے، مطلبی نیں یار بیلی، غیر وی اپنے بن جاندے نیں۔ جدوں جیب چ ہووے پیسہ دھیلی، یاریاں وچوں لبھ لی۔ اکھ ہے مترا اودوں کھلدی جدوں جیب ہو جے ویہلی۔ اکھ ہے مترا اودوں کھلدی جدوں جیب ہو جے ویہلی۔ چودھری حبیب سلطان کلار صاحب، نئیں پیندا اسیں کون ہنے آں۔ ایہہ کہندے بندیاں دے کم بولدے آ۔ چودھری حبیب سلطان کلار صاحب جی، سو thanks. اور چودھری مجاہد کلار صاحب ولوں 80,000 روپیہ ساڈی انتظامیہ کمیٹی دا ہویا تعاون اے۔ اور نال نال جی چودھری ڈاکٹر بابر کلار صاحب ولوں 50,000 روپیہ تعاون ہویا۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ کرو، شیئر بولی، جیہڑے چار وکن والے آ۔ ٹھیک اے۔ کمیٹی دے جیہڑے ممبر آ سارے ایتھے آ جان۔ اور اعلان ویرے سن لو کہ کمیٹی دے جنے ممبر نیں ساڈے کول آ جان۔ ہاں جی، ساری کمیٹی دے تمام ممبران برائے مہربانی ساڈے کول آ جاؤ۔ ایتھے ساڈے لاگے آ جاؤ، گراؤنڈ خالی کر دیو۔ بائی جی، فائنل میچ بائی جنگ ہونا بائی، پٹاکے پینے آ پورے اور پوری اڑفس ہونی اے۔ بابا نذیر جی، اپنے دو بابے نظر نہیں آ رہے دوسرے۔ ہاں جی، ایہہ اوکے جی، اوکے۔ یار بندے گراؤنڈ چوں باہر کڈھنے آپاں، کمیٹی ذرا گراؤنڈ کلیئر کرا دیو۔ پینسل۔ رانا عرفان، کنگ کتھے آ؟ کنگ تے میرے کول آ۔ یار گراؤنڈ کلیئر کرا دیو اک واری، گراؤنڈ خالی کرا دیو، مہربانی کرنی اے بائی۔ میچ انشاءاللہ پورا اڑفس والا ہونا۔ آؤ شعر پڑھیے چنگا جیہا۔ آ بولی یار شعر۔ جناب۔ شعر بولی یار۔ آ کیمرہ ماڑا ماریں قاسم بھائی۔ میاں ابوبکر۔ ہاں۔ ساجن نثار ساجا گجر۔ جی جناب، ساجن نثار ساجا گجر، ساڈا مان، پاکستان دا فخر، 213 والا ساجن نثار ساجا گجر، کلوز فائٹر، اور جناب بھائی بابر گجر، دونوں بھائی ساڈے لاگے آ جاؤ۔ سمندری کبڈی کمیٹی جناب سد رہی اے۔ جناب جنے ممبر اوہ وی ساڈے لاگے آ جاؤ۔ پوری سمندری کبڈی کمیٹی دے جنے وی ممبر نیں نا، سارے ایتھے لاگے آ جاؤ ساڈے۔ جناب مولوی جیہڑے کوچ وی آئے نا، پلیئر، کوچ جیہڑے وی بائی ایتھے ساڈے لاگے آ جاؤ۔ مولوی صاحب ولوں سپیشل طور تے، مولوی صاحب کہندے نیں سپیشل طور شعر پڑھ اک واری فیر کہ گل منہ تے کرن جوگے نہیں کلار صاحب، چوہدری بابر سلطان کلار صاحب، کہ گل منہ تے کرن جوگے نہیں۔ مولوی صاحب، گل منہ تے کرن جوگے نہیں، رہندے اندروں اندر ای سڑدے نیں۔ تے اسیں کہنے آں متھے کی لگنا، تے اوہ سمجھدے نیں خرے ڈردے نیں۔ تے ویکھ چڑھائی ساڈی اوہ جردے نہیں، رہندے وچوں وچ مردے نیں۔ دسو چاہ دی پیالی تے وکن والے ہن سانوں گلاں کردے نیں۔ ہائے دسو چاہ دی پیالی تے بابا جی نذیر صاحب، آ جاؤ یار بھائی، مہربانی کرنی بھائی بابر گجر اور ساجن نثار ساجا گجر بھائی، دونوں ساڈے بھائی ساڈے لاگے آ جاؤ۔ بھائی ساجن نثار ساجا گجر اور بھائی بابر گجر اور جناب ساڈی پوری سمندری کبڈی کمیٹی دے جنے وی کوچز جیہڑے آئے آ، مہربانی، جیہڑے گراؤنڈ چ نہیں آئے، گراؤنڈ چ آ جاؤ۔ ایتھے ساڈے لاگے آ جاؤ۔ سیس کالو جی، زندہ باد۔ توں ویسے برانڈ آ یار۔ آ جاؤ بھائی، آ جاؤ۔ ٹھیک آ، اوکے جی، اوکے۔ ٹھیک۔ او یار، آہ بندے کتھوں اینے آ گئے گراؤنڈ چ یار؟ نیانے بڑے نظر آؤندے۔ آ یار، بندے گراؤنڈ چ ہوندے، کون ہوندا ہور؟ گدڑ ہونے، ہور بندے ہونے آ۔ آ یار، بابر گجر بھرا کتھے رہ گیا؟ بابر گجر۔ بندے آ گئے۔ ایہہ بندے یار، جیہڑے گراؤنڈ چ نیں، ہاں جی۔ برائے مہربانی گراؤنڈ خالی کر دیو۔ اوہ کہندے نا کہ چر ہویا نا مینوں ترلے لیندیاں، بگو گجر جی۔ آ جاؤ یار، آ جاؤ۔ بھا جی کتھے او؟ آ گئے او؟ یار اک واری پورا گروپ بناؤ۔ ہاں جی۔ بابر گجر کتھے آ؟ اوئے بھائی تسیں، اچھا، نال ای گل بات کرنی اوہناں نے آپس چ، کر لین دیو۔ ہاں جی۔ رانا صاحب سائیڈ تے بہہ گئے نیں، ویکھ لو۔ رانا صاحب جی، سو thanks. یار آہ بندے، باقی بچے جیہڑے ایکسٹرا بندے یار، مہربانی باہر آ جاؤ۔ ہاں جی بھا جی، کی ہویا؟ ہیلو یار، او جا چل جا بھا، کتھوں آ گیا؟ جا چل جا ایتھوں، کدھر توں نہاتا توں؟ نہاتا کدوں دا توں؟ جا نہا جا کے۔ جی، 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 جی۔ اوکے بھائی، اوکے۔ اک منٹ۔ جناب میاں سرفراز آف فیصل آباد، خوش آمدید جی۔ اور لو جی، کہندے کہ اور جنیاں وی ٹیماں ایڈ نیں سمندری کمیٹی دے وچ، اور سمندری کبڈی کمیٹی ممبران استاد بگو گجر صاحب اور نال نال جی زاہد جٹ صاحب، استاد سلیم سیمی جی، اور نال نال جی بھائی بابر گجر صاحب، اور نال نال جی اور سفیان جٹ، 468 والا سفیان جٹ۔ اور ویرے کہ سمندری کمیٹی ولوں اعلان آ کہ ساڈا اسیں اک آل اوپن کلب بنایا، آل اوپن کلب جوڑیا، جیہدا نام ہے جی کبڈی کلب۔ انشاءاللہ کہندے کہ اسیں پورے پاکستان دے وچ آل اوپن ٹیم دیا کراں گے۔ اک واری سمندری واسطے تاڑیاں پنجابیو ٹکا کے مارو۔ جی، بہت شکریہ جناب۔ ایہنوں کہندے کبڈی پروموٹ۔ کبڈی کمیٹی نے جناب آل اوپن کلب بنایا وا۔ انشاءاللہ، جیہدے وچ جناب ساڈے سپر سٹار کبڈی کھڈاری جناب حسیس کالو اور اوہدے نال نال جناب تعاون دے نال اوہدی محبت وچ کلب بنیا وا آل اوپن۔ پورے پاکستان دے وچ جتھے کوئی سمندری کبڈی کمیٹی دی جرأت نوں سلام آ، سمندری کبڈی کمیٹی نوں سلام آ۔ اور کہندے پلیوں تیل خرچ کر کے سمندری دی مالک رکھے سلامت۔ انشاءاللہ کہندے جی 17 تاریخ والے دن چوہڑ دے وچ انشاءاللہ ساڈا ٹائیگر سمندری کلب کھیڈے گا۔ بلے جی۔ زندہ باد جی۔ انشاءاللہ 17 تاریخ نوں سمندری ٹائیگر کبڈی کلب دے، سمندری ٹائیگر کبڈی کلب دے سپانسر رانا منیب اللہ جی، thank you. یار گراؤنڈ خالی کر دیو بھائی جی، گراؤنڈ اک واری خالی کر دیو، گراؤنڈ یار کلیئر کرنا آپاں۔ آصف گل جتھے وی سٹیج تے آ جائے۔ جناب یار بھائی فائنل دیاں ٹیماں آ جاؤ، عوام گھراں نوں جا رہی اے۔ جناب میاں سرفراز چوہدری صاحب، چوہدری عامر صاحب، جناب ایہناں دا بہت شکریہ۔ میاں سرفراز صاحب آف فیصل آباد۔ یار گراؤنڈ اک واری خالی کرنا آپاں اور فائنل واسطے ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ فائنل دیاں ٹیماں بھائی جی چھیتی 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 گراؤنڈ دے وچ آ جاؤ۔ صابر بھائی، ٹیماں یار فائنل دیاں مہربانی کرنی اے۔ ہاں جی بھائی بابر، ٹائم نہیں آپاں ویسٹ کرنا۔ ٹیماں ذرا فائنل دیاں گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ جناب اودھر ساڈے فیصل آباد دے پروہنے جناب میاں سرفراز چوہدری صاحب، جناب چوہدری عامر صاحب، اوہناں دے نال جناب میاں سرفراز صاحب آف فیصل آباد۔ اور ساڈے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان۔ مہربانی یار، اچی ذرا کر کے بول۔ اور جناب جنے وی ساڈے پروہنے، جناب ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ میاں سرفراز جی ہنے ہنے آئے آ، جناب میاں سرفراز چوہدری، جناب اوہناں دے نال ٹیماں بھائی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بھا جی ڈبے لاگو سائیڈ تے، اگے کی کرنے آ یار، توں چادر والا بندہ۔ ہیلو، ایہنوں سائیڈ تے بٹھاؤ یار، مہربانی۔ صاحب چوہدری عامر جی، تہاڈا بہت شکریہ جناب، تشریف لے کے آئے ساڈے چیچے پردھان، اج دے ساڈے چیف گیسٹ۔ یار فائنل دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جی، اور ٹائیگر کبڈی کلب نوں سپانسر کر رہیا ساڈا ویرا رانا منیب اللہ۔ رانا منیب اللہ جی، تہاڈا بہت شکریہ۔ اوپن کلب بنیا جناب سمندری کبڈی کمیٹی دی، جناب ایہہ پوری محبت آ بھائی اس کلب نال۔ جناب اوہناں نے کلب بنایا سمندری ٹائیگر کبڈی کلب آل اوپن، آل اوپن سمندری ٹائیگر کبڈی کلب۔ کسے وی متر نوں پوری سمندری کبڈی کمیٹیاں دی محبتاں دے نال جناب ایہہ کلب بنیا سمندری ٹائیگر کبڈی کلب آل اوپن۔ جناب۔ ٹک ٹاکر۔ لو جی، کہندے چوہدری عدنان کموہ صاحب، چک نمبر 215، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ کبڈی دے بگ پروموٹر، کبڈی دے بگ سپانسر، کبڈی نال کردے محبت سانجھی، چوہدری 215، جناب دی محبت نوں سلام آ، جناب دے پیار نوں سلام آ۔ کہ جیہڑا یار دی مجبوری نہ سمجھ سکے، اس یار نال یاری لاؤنا چھڈ دو۔ دشمن سر تے ہووے، گولی نوں مس کر جے، اس ہتھیار نوں فیر ازماؤنا چھڈ دو۔ تے تہاڈے چاہندیاں وی تہاڈی قدر نہ کرے، بندے اوس نال پیار ودھاؤنا چھڈ دو۔ اک بنالا تے بنالا چودھری عدنان کمبوہ آ، ہر اک نوں یار بناؤنا چھڈ دو۔ چودھری عدنان کمبوہ، بگ سپانسر، بگ پروموٹر، جڑ گیا ایہدے کبڈی کپ نال لائیو۔ زندہ باد جی۔ ہیلو یار، آ جاؤ ہن فائنل واسطے ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ فائنل واسطے ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بہت شکریہ میاں سرفراز صاحب آف فیصل آباد، چودھری عامر صاحب ہنے ہنے تشریف لے کے آئے، اسیں ویلکم کراں گے جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ اودھر کی رابطہ، اودھر میں۔ ہیلو، بہت شکریہ۔ بھائی کیہڑا چک لیا یار؟ یار گراؤنڈ اک واری خالی کرا دیو، غصہ ہی بڑا بندے جی یار۔ بہت شکریہ جناب۔ یار اک منٹ جناب، بہت شکریہ۔ جناب میاں سرفراز صاحب، اوہناں ولوں جناب 1000 روپے۔ میاں حمزہ جی، یو کے والے ساڈے بھائی جناب، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ اور میاں سرفراز صاحب آف فیصل آباد جناب، 1000 روپیہ۔ محبتاں پیار پریتاں سانجھیاں ہوئیاں۔ جناب چودھری عامر جی، تہاڈا وی بہت بہت۔ شہزادے ساڈے بھائی چودھری مجاہد کلار، چودھری مجاہد کلار جی، تہاڈا بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے، جنہاں نے پورا 80,000 روپیہ اج دے اس کبڈی کپ نال خصوصی محبت کیتی ہے۔ چودھری شاہد کلار اور ساڈے جناب ڈاکٹر بابر کلار صاحب جناب، جنہاں نے 50,000 روپیہ خصوصی محبت کیتی آ اج دے اس کبڈی کپ نال۔ چودھری ڈاکٹر چودھری حمزہ کلار کرکٹ کلب دے جناب ایہہ کیپٹن وی نیں جناب، ایہناں دی محبت دا نال دیگر جناب جنے وی ساڈے پروہنے جیہڑے جناب کنسپٹ کالج والے جناب، اوہناں دا بہت شکریہ۔ اور وارث بھلر جی، تہاڈا بہت زیادہ شکریہ جناب، thank you. وارث بھلر صاحب وی بیٹھے آ اور چودھری عابد وپاری صاحب، دیگر جنے وی ساڈے پروہنے، سارے پردھاناں دا بہت شکریہ۔ اور پوری ساڈی تے اک نے جناب آپاں ایڈوانس مبارک دے دتی سی۔ بھائی زاہد جی، ایہہ ایڈوانس مبارک دے دتی سی کہ ایہہ کپ کامیابی ہے انشاءاللہ۔ جناب پوری کمیٹی مبارک ہے۔ جناب استاد سلیم سیمی جٹ، بھولا گجر، بگو گجر، عدنان باٹھ اور جناب بھائی زاہد جٹ، رانا شکیل اور جناب دیگر جنے وی ساڈے بھائی ہے جیہڑے اس کبڈی نوں پروموٹ کردے آ، بھائی بابر گجر اور دیگر جناب جنے وی ساڈے بھائی، کلا کلا بھائی اور جیہڑے نہیں آئے جناب مس you. اور جناب جنی وی ساڈی کمیٹی ہے، پوری سمندری کبڈی کمیٹی جناب، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ ایہہ جی، ایہہ وی بندہ ساڈا آیا جی بھرا، کہندے سپاں والے نے بچہ دتا جیہڑا۔ زندہ باد جی، سپاں والے نے بچہ دتا۔ لو جی، ایہہ پیپا، ایہہ اپنا جی کالو، کالو is brand. زندہ باد جی۔ کھڑ صاحب، ناں وی لیا کرو کتے۔ اور جی یار گراؤنڈ خالی کر، کالو برانڈ کتھے ہے؟ اور کہندے نا کہ کچے کوٹھے نوں جے اگر لپیے نا، میاں سرفراز صاحب، میاں حمزہ صاحب، کچے کوٹھے نوں جے اگر لپیے نا، کوٹھا ڈھہندیاں ڈھہندیاں ڈھہ جاندا۔ کتا پیندیاں پیندیاں پے جاندا۔ پوری بھر کے بھٹھے نوں اگ نہ دئیے، بھٹھا بہندیاں بہندیاں بہہ جاندا۔ رہندیاں رہ جاندا۔ باقی بھائی، ایہہ جناب، ایہہ وی ویاہ والی گولی وی کھانی پیندی ہے، ایہہ لازمی ضروری ہے۔ ہاں جی، چلو جی، بہت شکریہ۔ آ جاؤ ہن جناب۔ بھائی وسیم، بھائی وسیم کتھے؟ سٹیج دے پچھے آ جاؤ۔ بھائی وسیم 88 والا، سٹیج دے پچھے آ جاؤ۔ بہت شکریہ۔ اور جناب، سٹیج تے جنے وی ساڈے پروہنے بیٹھے آ جناب، سارے پروہنیاں دا بہت شکریہ۔ پر کجھ سچیاں گلاں، کجھ کھریاں گلاں جناب، اسیں پنجابی آں، ساڈیاں کھیڈاں وی پنجاب بیٹھے نا بابیاں نوں ساڈا سلوٹ ہے۔ سراں تے پگاں بنھیاں ہوئیاں ساڈے بزرگاں نے، کہندے نے کہ سانوں پگاں پھبدیاں نیں۔ جناب چودھری مجاہد کلار جی، جناب چودھری ڈاکٹر بابر کلار جی، پرانے بابے آ جناب، کبڈی ہووے، کشتی ہووے، ایہہ جناب ساڈے بزرگ سب توں پہلاں پجدے آ۔ ایہناں بابیاں نوں ساڈا سلوٹ ہے۔ لو جی، ٹیم آ رہی ہے 213، میاں مست کبڈی کلب۔ یار اک واری تاڑی مار۔ بھائی آ گیا اپنے شیر لے کے میدان دے وچ، پورا ٹاپ the seat آ گیا جی۔ لو جی، فیض جٹ بالکل نال نال جی، اور عمر قصائی ویرا میرا، اور جھڑ شکریہ۔ زندہ باد جی۔ عمر قصائی صاحب جی، سو thanks. جی، بہت شکریہ۔ آ جاؤ یار، ہن بھائی دوسری ٹیم وی ذرا جلد توں جلد ہن چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ۔ دوجی ٹیم وی ذرا چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور جناب جنے وی ساڈے چینل والے ساڈے بھائی جیہڑے لائیو چلا رہے آ جناب، ساریاں دا شکریہ۔ ہاں جی، چلو جی، آپاں ہن ٹیم ذرا سدنی جلد توں جلد، کیونکہ ٹائم کافی ہو گیا، ٹائم کافی ہو گیا اور آپاں جلد توں جلد ہن ٹیم سدنی گراؤنڈ دے وچ۔ ساڈے جیہڑے پرانے بابے آ نا، ایہناں بابیاں نوں ساڈا سلام آ۔ اور سٹیج تے جنے وی پروہنے بیٹھے آ، جناب آپاں کجھ سچیاں کجھ کھریاں گلاں کر لئیے۔ جناب مجاہد کلار جی، کلار برادران، ڈاکٹر بابر کلار صاحب، چوہدری حبیب سلطان کلار، غوثیہ فارمیسی والے اور کنسپٹ کالج والے جنے وی ساڈے پردھان بیٹھے آ۔ چوہدری صاحب کہندے کہ عمر ہوئی 10 تے کھان دا پے گیا چس، عمر ہوئی 20 تے ویاہ دی لگی لیہ، تے عمر ہوئی 30 تے کم نوں دیوے پھڑ کے پیہ، تے عمر ہوئی 40 تے گل چ پے گئی کماں دی پنجالی، تے عمر ہوئی 50، ایدھروں آ تے ایدھر نوں جا، تے عمر ہوئی 60، جیویں کوہلو چ پھردی لٹھ، تے عمر ہوئی 70 تے اگوں 71 72، تے عمر ہوئی 80، بابا منگے ددھ تے ملدی لسی، عمر ہوئی 90، مونہوں گل کوئی نہ پھبے، عمر ہوئی 100، بھاویں مر تے بھاویں رو۔ اک واری یار تاڑی مارو، سچیاں گلاں نیں۔ ہاں جی بائی، ایہہ پنجابیاں دیاں سچیاں گلاں نیں، جیہڑیاں وی لکھیاں نا بائی، اس طرح ای ہوندا، اس طرح ای ہوندا، کوئی گل نئیں۔ باقی ہن آپاں ٹیم نوں سدنا، ٹیم گراؤنڈ دے وچ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ٹیم ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ، چھیتی، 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 آ جاؤ، آ جاؤ، جلدی۔ فائنل میچ واسطے ٹیم آ جائے، برائے مہربانی۔ اور بلویر باجوہ آف آسٹریلیا۔ جناب جیک سندھو، جناب کینیڈا، پنڈ رومی، جناب ساڈا اوہ وی پروموٹر اے کبڈی دا، جناب جیک سندھو اور جناب سیٹل سنگھ نجر، جناب جنے وی ساڈے پروموٹر نال جڑے نیں، جناب چڑھدے لہندے پنجاب توں، جناب بہت زیادہ شکریہ جیک سندھو اور سیٹل سنگھ نجر، جناب سپورٹس نواں لاہور۔ لؤ جی، کہندے کہ 5 منٹ دے سمیں دے وچ وچ ٹیم گراؤنڈ چ آ جے۔ 5 منٹ دے سمیں دے وچ وچ، 9 وج کے 38 منٹ ویرے ہو گئے نیں۔ 5 منٹ توں پہلاں پہلاں برائے مہربانی ٹیم گراؤنڈ چ آ جے۔ اور بلویر باجوہ آف آسٹریلیا جڑ گیا ویرے ساڈا اج دے کبڈی کپ نال لائیو۔ جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ بلویر باجوہ آف آسٹریلیا۔ کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نئیں۔ باجوہ صاحب، رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نئیں، تے ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نئیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نئیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا۔ پارس کدے پیتی آپاں وسکی یا رم نئیں، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نئیں۔ آ جاؤ ہن ٹیم ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ باجوہ آف آسٹریلیا زندہ باد جی۔ آ جاؤ یار، ہن ٹیم جلد توں جلد ذرا چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ۔ اور جناب ہنے ہنے جیہڑے تھوڑی دیر پہلاں ساڈے پروہنے آئے، میاں سرفراز چوہدری صاحب، چوہدری عامر جی، اور جناب خصوصی شکریہ چوہدری حمزہ یو کے والے، جناب ایہناں دی محبت دا شکریہ۔ جناب میاں سرفراز چوہدری صاحب ولوں جناب 1000 روپیہ کمنٹری باکس دے وچ، محبتاں پیار پریتاں سانجھیاں ہوئیاں، ایہناں دی محبت دا شکریہ۔ اور جناب چوہدری ڈاکٹر بابر کلار صاحب، جناب تہاڈا وی بہت بہت زیادہ شکریہ۔ اور دیگر جناب جنے وی ساڈے پروہنے، آ جاؤ بائی، بائی آ جاؤ، اک ٹیم آ گئی، دوسری وی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ ذرا چھیتی، فائنل واسطے آپاں ہن ٹائم نئیں ویسٹ کرنا۔ سیانے کہندے کہ ویلے دی نماز تے کبیلے دیاں ٹکراں، اس کر کے آپاں ٹائم سر آؤنا گراؤنڈ دے وچ اور کبڈی کھیڈنی ٹائم سر۔ لؤ جی، بابر گجر بھرا نے کہہ دتا وا، 43 منٹاں توں پہلوں پہلوں آ گئے تے ٹھیک آ، اگر بعد چ آئے نا 44 تے، تے 5 پوائنٹ دے کے کھیڈنا۔ اوکے جی، اک واری بابر گجر واسطے تاڑی مارو یار۔ ہالے تاڑی نئیں ماردے۔ ہاں جی، صابر بھائی آ رہی ٹیم۔ لؤ جی آ رہی ہن آپاں۔ آ لؤ جو، برائے مہربانی ٹیم آ جے۔ اویس کلو کہ زندگی تیرے ناں کیتی اے، زندگی تیرے ناں کیتی اے، چنگا لگا اے تاں کیتی اے، جان آکھ یا جانو آکھ، میں کد تینوں نانہہ کیتی اے، تے آ جا پیار دی چھاویں بہہ جا، میں زلفاں دی چھاں کیتی اے۔ لؤ جی۔ زندگی تیرے ناں کیتی۔ لؤ جی، ٹیم آئی گراؤنڈ دے وچ۔ ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ یار، اک واری تاڑیاں مارنیاں ٹکا کے۔ اویس کلو بھرا جی، thank you. لؤ جی، ٹیم آ رہی، پوری ٹیم واسطے تاڑی مارو یار، پوری ٹیم واسطے تاڑی مارنی اے۔ صابر بھرا ایتھے آئیں ذرا، صابر بھرا اک واری ذرا ساڈی گل سنیں، اس توں بعد آپاں فیر کبڈی نال جڑدے آں۔ اک منٹ ذرا ایتھے، اک واری یار ٹیم واسطے تاڑی مار دیو ٹکا کے۔ چیک نمبر 208۔ ہاں صدقے رانے چین ورگے، وڈے مانے ورگے الملے ہیرے، سہیلے ورگے الملے ہیرے، الملے چیتے ایس ٹائم کھیڈ میدان دی رونق اے۔ ایس ٹائم جی کہندے تگڑا سیٹ کھیڈ میدان دے وچ، عظیم گل ورگے الملے ہیرے۔ آؤ صدقے۔ زندہ باد جی۔ اور ایس ٹائم جی چینل جڑ گئے لائیو اج دے کبڈی کپ نال جی، پوری وڑتے۔ کر دینا کوئی۔ کر دینا، کوئی مسئلہ نہیں۔ اور جی عارف ڈی جے ساؤنڈ سسٹم عاشق بھا جی، سو تھینکس، اچھی آواز مہیا کیتی جی عاشق بھا جی، عارف ڈی جے ساؤنڈ صاحب۔ سو بہت مہربانی سر، بہت شکریہ۔ آ جاؤ، برائے مہربانی آ جاؤ گراؤنڈ وچ ہن۔ لو جی، ٹیماں کہندے دوویں گراؤنڈ چ آ۔ لو جی، دونے ٹیماں گراؤنڈ دے وچ اے۔ کہ چر ہویا نا مینوں ترلے لیندیاں۔ کلار صاحب، چر ہویا نا مینوں ترلے لیندیاں۔ میاں حمزہ جی، کہ چر ہویا نا مینوں ترلے لیندیاں، توں کدی موڑ میرے ول واگاں، تے کھا میری وچ اک وار جے اج عمر نہ جاگاں۔ فیر کھا میری وچ ماہی آیا، میں گل وچ پا لئیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ہجر تیرا جے پانی منگے، میں کھوہ۔ توں ہارن کھیڈ فقیرا، جتن دا مل کوڈی پیندا، ہارن دا مل ہیرا۔ میاں حمزہ صاحب جی، سو تھینکس، بہت مہربانی، بہت شکریہ۔ ہن لگے گا پتہ کون جائے گا جت کے۔ ہن لگنا پتہ کہ کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے اج مہر پہلاں پاؤگا۔ سانھاں نوں وی گھوریاں تے ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پینا اے۔ آساں اج ہونیاں نیں کس دیاں پوریاں، اج کس دیاں آساں پوریاں ہون گیاں۔ فٹ the گھیرا وا کے تے کھیڈ پنجابیاں کڈھی، دو گتھیاں وچکالے 20 فٹ بئی تھاں نکل نوں چھڈی، تے 22 گبھرو آ دو ٹیماں دے، تاں چلدی اے گڈی، تے نہ ایہدے وچ منہ ملاحظہ تے نہ چلدی اے وڈھی، تے ساہی جاپھی رگڑاں کھا کے جھنڈے آؤندے گڈھی، تے درشک پباں بھار کھلو کے چک چک ویہندے اڈھی۔ ایہہ عدیل پنجاب دا کھاڑا، ایہنوں کہندے ہے کبڈی۔ کہ پھب گیا کوڈی دا میدان مترو، بئی ودھ ودھ گبھرو جوان مترو، تے مکھناں دے نال پت پالے ہوئے نیں، بئی لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں، تے پڑ وچ آؤن جد شیر گجدے، فیر ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ بئی ایہناں نال دیس دی پچھان ہوندی اے دنیا دے وچ۔ رہے گا۔ جیہڑا جیہڑا بندہ پاکستان نال پیار کردا، اک واری نعرہ مارنا، پاکستان زندہ باد۔ چلو جی، آپاں ہن کبڈی شروع کر دئیے۔ جناب استاد شکیل صاحب اور بھائی زاہد جی، میچ ذرا کیری آن کرنا جلدی۔ فوری نیوز والیا، اوہ عقیل انصاری کتھے رہ گیا؟ اوہتے فوکس کر ماڑا جیہا عقیل انصاری تے۔ انصاریا کتھے رہ گیا؟ ہتھ کھڑا کر ببر شیرا۔ لو جی، کہندے ایہہ کینیڈا والا منڈا کہ ایہنوں کیہنے ڈکنا۔ ایہہ آ شیر پنجابی، جھومدا پیلاں پاؤندا آوے جیویں مست شرابی۔ سہیلا جٹ، علی جوڑا، چھوٹا حمزہ۔ ایہناں تناں جیہڑا عقیل انصاری نوں۔ پورے میچ ہی؟ اچھا، ٹھیک ہے۔ لو جی، کبڈی شروع کر لو جی۔ فائنل ٹکر، فائنل مقابلہ، بلے بلے والا کہندے ماحول، دھن دھن والا ماحول۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ پانی منڈے نوں یار، پانی ٹھیک آ؟ کولڈ ڈرنک منگا لاں؟ کرو، کرو بھائی، کرو۔ چلو جی، میچ ہن آپاں جلد توں جلد سٹارٹ کر دئیے۔ گراؤنڈ ذرا کلیئر کر کے نا۔ ہیلو ٹوپی والے بھائی، ہیلو، سائیڈ تے بچے۔ ڈبے لاگے نہیں آؤنا یار، مہربانی کرنی اے۔ عارف جی، ڈی جے ساؤنڈ سسٹم کھدر والا، جناب اچھی آواز مہیا کرن دا شکریہ۔ جناب ساڈا ویرا، جناب ساڈا ویرا، جناب صابر ایئر فورس والا، حافظ اللہ رکھا صاحب سپرے سینٹر والے اور پروفیسر خاور حسین صاحب یو کے والے۔ جناب ایہناں تناں والوں ساڈا ویرا سہیلا جٹ اور اوہدے نال جناب ساگر قصائی اور نال جناب ساڈا ویرا حمزہ۔ جناب ایہہ پورے میچ دے وچ جناب ایہناں والوں ہونڈا 70 موٹر سائیکل ملے گی۔ یار اک واری تاڑیاں مارو ٹکا کے، ایڈا وڈا اعلان کرا دتا۔ ٹکا کے 208 والیو، مارو تاڑیاں یار۔ ایہہ تناں منڈیاں واسطے بائی آ پورے میچ دے وچ ای عقیل انصاری نوں دو دو جپھے مار لین گے نا، تے صابر ایئر فورس والا اور حافظ اللہ رکھا صاحب سپرے سینٹر والے اور جناب اوہناں دے نال پروفیسر خاور حسین یو کے والے، ایہناں والوں بائی 70 موٹر سائیکل۔ چل وی پہلی ریڈ تے آ گیا رانا چاند آ گیا۔ چل وی رانا چاند، پا دے کبڈی اور دیکھاں گے سامنے چار جاپھی، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ اور لگ گیا فخر رندھاوا۔ آ صدقے، منڈا رندھاویاں دا۔ ہائے ہائے، آ صدقے، ارو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے فیر دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی 21 دے 31 موڑدا۔ آؤ دیکھاں گے، تھوڑی جیہی سٹ محسوس کیتی آ۔ مالک دی ذات اور کہندے کہ چڑھدی کلا دے وچ رکھے، سپر سٹار کبڈی کھڈاری، چڑھدی جوانی، اللہ پاک صحت تندرستی دیوے۔ اور کہندے کہ رانا چاند بڑا ودھیا کھڈاری اے، چڑھدی کلا دا، مالک سلامت رکھے۔ کھچ محسوس کیتی اے، پروردگار خاص کرم کرے، پروردگار نا سٹاں چوٹاں توں بچاوے، مالک کرم کرے، فضل کرے۔ جی جناب، تھوڑی جیہی سٹ محسوس کیتی ساڈا ویرا رانا چاند۔ اللہ پاک ایہناں کھڈاریاں نوں صحت تندرستی دیوے۔ ایہو ای کھڈاری ساڈے جناب اس مٹی دا سرمایہ، اس ملک دا سرمایہ، اس دھرتی دا سرمایہ، سمندری دا سرمایہ، ساڈے اس علاقے دا جناب مان آ ساڈے بائی۔ ایہناں کھڈاریاں دے وچوں ای کتے ساجے گجر ورگے، کتے رانے آتی ورگے، کتے نفیس گجر ورگے، کتے لالے عبیداللہ کمبوہ ورگے اور کتے سجاد گجر ورگے وڈے وڈے کھڈاری بننے آ۔ ایہناں کھڈاریاں دے وچوں کتے جابر کمبوہ، کتے لالا علی ظفر کمبوہ بائی، ایہی جیہے کھڈاری بائی بننے ایہناں کھڈاریاں دے وچوں ای۔ جناب، ساڈی دعا وا اللہ پاک سارے کھڈاریاں نوں صحت تندرستی دیوے۔ اور تھوڑی جیہی سٹ محسوس کیتی اے۔ اک دفعہ سارے بندے یار درود شریف اور آیت الکرسی پڑھ کے ذرا گراؤنڈ ول پھوک مارو۔ اللہ پاک سارے کھڈاریاں نوں صحت تندرستی دیوے۔ اللہم صل علی۔ اور تھوڑی جیہی سٹ محسوس کیتی آ۔ اور بائی نوں مسئلہ بنیا نا، نال ای ساڈا بائی شہزاد اکمل ڈوگر، اوہدی یاد آ گئی اے جناب۔ اوہدی جناب ساڈے بائی نوں جیہڑا مسئلہ بنیا، سوشل میڈیا تے چل رہیا جناب، اوہ انشاءاللہ جلدی فٹ ہو کے میداناں وچ آئے گا۔ سٹ لگی ساڈے بائی نوں۔ جناب شہزاد اکمل ڈوگر، جناب 528 چٹیانے والا ساڈا انٹرنیشنل کبڈی کھڈاری، وکھ وکھ نام آ منڈے دے، فلائنگ ہارس آف پاکستان، کتے اڈنا سپ اڈنا گھوڑا کہندے آ۔ اور شہزاد اکمل ڈوگر 528 چٹیانہ، انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہدی وی بائی جناب لت ٹٹی ساڈے بائی دی، جناب اوہدا آپریشن کامیاب ہو گیا، انشاءاللہ چلن لگ پیا۔ انشاءاللہ ایہہ آسرے تے ہلے چلدا وا، انشاءاللہ جلدی فٹ ہو کے فیر کبڈی میداناں چ دھوڑاں پٹے گا۔ جناب ساڈا ویرا شہزاد اکمل ڈوگر، miss you, miss you, miss you. جناب ساری کبڈی جگت، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب، چوہدری شہباز علی بندیشہ اور اس کلب دے جیہڑے پروموٹر نیں، اوہناں نے وی پورا پیار کیتا، چوہدری بلال بندیشہ، مرزا مجاہد جی اور عاطف یعقوب چیمہ۔ چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا میدان دے وچ۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ آ گیا منڈا ادھرلے بنے، دیکھاں گے راشد گجر اور دیکھاں گے سامنے چار جاپھی، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ آ لگ گیا ادھرلے بنے کنی توں۔ آؤ دیکھاں گے علی جوڑا، او ٹرائی کر لئی اے۔ او صدقے، کھچ پٹ لئی منڈے نے، لا تا لاک، کر تے چکے جام، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے، پوائنٹ ہو گیا کہندے جاپھی دا۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ چل وی کبڈی پاؤن واسطے رانا ثقلین ببر شیر، منڈا راجپوتاں دا، ڈولے تے سکھاں دی تویتڑی، کہ کردا پیا اے کہندے کمال رانا، بنیا ہویا جے اج بے مثال رانا، تے مان بن کے اج پنجاں پانیاں دا وچ پڑ دے پاؤندا دھمال رانا۔ استاد سلیم سیمی جی دیکھنا۔ آ گیا ادھرلے بنے منڈا میدان دے وچ اور موہرے دیکھاں گے شانی گجر کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ او لگ گیا شانی گجر، بابے جانے گجر دا شیر۔ او دیکھاں گے پنڈ 213، 13، 13، 13 والا گجر، ساجا گجر۔ او صدقے میاں مست کبڈی کلب، بابر گجر کردا مان، صدقے۔ پوائنٹ ہو گیا جافلین دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ ایدھر آ شانی، سٹیج تے شانی۔ ایدھر آ بچڑا، اوہ دیکھ سارے لالا بشیر صاحب، اثر گل میرا ویرا، اور نال جی ملک وارث صاحب، سو thanks. چل بھئی آ گیا منڈا فیر اگلی کبڈی پاؤن واسطے، کینیڈا والا منڈا، کینیڈا گیا دھوڑاں پٹیاں، انصاریاں دا پت، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ آہ دیکھ اگے وی جوڑ تگڑا پے گیا ساگر، ساگر بے رہیا ای، ہونڈا 70 آ، پر پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے، 1 نمبر دا ہو گیا وادھا، نمبر ہو گیا کہندے عقیل انصاری دے کھاتے۔ دوئے پاسے آ گیا فیر کری گل، آ گیا جی منڈا فیر عظیم کھیڈ میدان دے وچ۔ چل بھئی عظیم پائے گا کبڈی، چار جاپھی نیں موہرے، اک نیں آ گیا فخر رندھاوا۔ دیکھنا پینا، اک نیں آ گیا چھانی، کیہڑا منڈا کرائے گا بلے بلے۔ 2 نمبر نے فیر کر لیا ٹرائی، ودھ کے کیتی آ دلیری۔ آ صدقے، آؤ صدقے، پنڈ کہندے 213، میاں مست کبڈی کلب، کلوز فائٹر، کوچ ساجد نثار، ساجا گجر، بابر گجر کوچ۔ دیکھنا پینا گھڑی دیاں سوئیاں، ٹک ٹک ٹک، نمبر ہو گیا جافلین دے کھاتے، نمبر ہو گیا جی میاں مست کبڈی کلب دے کھاتے۔ جی، شمریز رندھاوا کٹ کر کے گراؤنڈ دے وچ آ جے۔ استاد سیمی سد رہیا بائی۔ شمریز رندھاوا جی آ جاؤ، فوراً گراؤنڈ دے وچ آ جاؤ۔ چل وی آ گیا راشد گجر، چل وی گجرا، منڈا گجراں دا، بابر گجر دا بھرا۔ اور دیکھاں گے پنڈ 213، موہرے علی جوڑا کھڑا آ، لگ گئے علی جوڑا۔ آ صدقے، آ صدقے جوڑیا، جوڑا کر لیا قابو۔ ایہنوں کہندے علی جوڑا، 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 لک دوالے باہواں تے اوکھیاں کرتیاں راہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ ایہنوں کہندے علی جوڑا۔ لا تگڑا سٹاپ، پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا علی جوڑے دا۔ علی جوڑا سٹیج تے آ جا۔ اگلی کبڈی تے کون آئے گا؟ کبڈی پاؤن واسطے منڈا بالکل تیار بر تیار۔ منڈا کہندے راجپوتاں دا پائے گا کبڈی، رانا ثقلین ببر شیر۔ چل پئی رانا، پا دے کبڈی۔ آ گیا منڈا ادھرلے بنے راجپوتاں دا۔ دیکھنا پئے گا سامنے چار جاپھی، ڈولے تے سکھاں دی تیوتڑی۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کہندا جیہڑی راہ وچ دھوکا دے جے، گڈی نہیں اوہ گڈا ہوندا، تے کلیشی بندے دا گھر دے اندر باہر پھڈا ہوندا، تے قداں یا فیر عمراں ویکھ کے پارس بٹ the چھوٹ نہ منیں، وڈا اوہی ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا۔ کم وڈے کر رہیا شانی، شانی، شانی۔ ایہدا گرو وی وڈا، ایہدا گرو وی وڈا، بابا جانا گجر، بابا جانا گجر۔ او صدقے۔ او صدقے۔ سدھا اینڈ اور 208 والا کبڈی کپ۔ پوائنٹ ہو گیا جی فیر 213۔ شانی آ جا۔ آ گیا فیر جی عقیل انصاری کھیڈ میدان دے اندر۔ چل پئی انصاریا، پا دے کبڈی۔ انصاری دی فیر ریڈ۔ کینیڈا والا منڈا رانا کامی کھڑ گیا کنی مل کے۔ علی جوڑا، بن کالے آ گیا سیلا جٹ، نال آ گیا ساگر۔ اوہ لگے علی جوڑا، عتیق ورک دا شیر۔ دیکھنا پینا۔ ہاں سیانا، سیانا، سیانا۔ نمبر ہو گیا جی فیر عقیل انصاری دے کھاتے، ودھیا پوائنٹ the ہو گیا وادھا۔ نمبر ہو گیا عقیل انصاری دا۔ آ گیا فیر عظیم، آ لگا چھانی فیر کری، نکلیا منڈا باہر، کرائے گا بلے بلے۔ دیکھنا پینا، عظیم کر گیا فیر نمبر دا وادھا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا عظیم گل مسیح دا، پوائنٹ the کر گیا وادھا۔ چل وی آ گیا منڈا گجراں دا، راشد گجر آ گیا۔ چل وی گجرا، سوہنیاں پنیاں سوہنے پٹ۔ موہرے رانا کامی کھڑا، منڈا راجپوتاں دا۔ اور دیکھاں گے ادھرلے بنے، آ لگ گئی سیلا جٹ، سیلا جٹ۔ صابر ایئر فورس والا پیار کردا پورا، پیار کردا پورا۔ پر پوائنٹ ہو گیا راشد گجر دا، پوائنٹ ہو گیا راشد گجر دے کھاتے۔ اگلی کبڈی تے کون آئے گا؟ کبڈی پاؤن واسطے آ گیا رحمان قصائی۔ چل وی قصائیا، بیدا گجر 217 والا، اوہدا کہندے چھندا شاگرد آ گیا میدان دے وچ۔ چل وی قصائیا، لگ گیا وڈا تھم جاپھی، فخر رندھاوا، فخر رندھاوا، منڈا رندھاویاں دا کہ اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ پوائنٹ ہو گیا فخر رندھاوے دا۔ رندھاویا، ایدھر آ ببر شیرا، توں وی وڈا جاپھی آ۔ مارو تاڑیاں اک واری، ساڈا مہمان کھڈاری آ، مارو رندھاوے واسطے تاڑیاں۔ ایہنوں وی سٹیج توں آپاں پیسے لے کے دینے آ۔ سٹیج تے جناب آئے نیں، جناب ساڈے چیچے پروہنے بیٹھے آ، چودھری مجاہد کلار، جناب ایہناں دا بہت شکریہ۔ ڈاکٹر بابر کلار جی، تہاڈی پوری سنگت دا شکریہ، اور میاں سرفراز چودھری جی، تہاڈا وی شکریہ۔ یار اک واری مہماناں واسطے اور فخر رندھاوے واسطے وی تاڑی مارو۔ ایدھرلے بنے دیکھاں گے رانا کامی، رانا کامی، رانا کامی، عقیل انصاری۔ پڑ پے گئے نیں سانھاں دے تے کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے، کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ ایدھر آ ببر شیرا، توں وی سٹیج تے آ جا۔ ایدھر آ ببر شیرا، ایدھر بھج گیا۔ مارو تاڑیاں یار اک واری ٹکا کے۔ عقیل انصاری، مالک دی ذات چڑھدی کلا دے وچ رکھے۔ سٹیج تے ساڈے کلار برادران جنہاں نے بلے بلے کرائی، تشریف لے کے آئے، اک واری پروہنے واسطے وی ٹکا کے تاڑی مار دیو۔ چل وی آ گیا اودھرلے بنے فیر ریڈ تے منڈا۔ چل ببر شیرا، آ صدقے رانا ثقلین، اور ماریا ٹچ، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ جی پوائنٹ کہندے ہو گیا فیر اک واری ثقلین دے کھاتے۔ ثقلین سٹیج تے آ۔ ثقلین ایدھر آ ببر شیرا، پلیز کم ہیئر۔ تیرے واسطے کھلے انعامات، انعامات دی برسات۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا کہندے فیر گجراں دا، میاں مست کبڈی کلب ولوں فیر پائے گا کبڈی راشد گجر آ 13 والا۔ دیکھنا پینا فیر ٹیکنیکل پرابلم، ٹیکنیکل مسئلہ دیکھنا پینا۔ صابر ایئر فورس والا اور ساڈے مہماناں نال کھلے انعامات، انعامات دی جاندی پئی برسات۔ ثقلین ببر شیر واسطے کھلے انعامات، ڈھیراں انعامات۔ بہت مہربانی، بہت شکریہ۔ سب مہماناں دا بہت بہت شکریہ۔ سب دے پیار نوں سلام آ، سب دی محبت نوں سلام آ۔ جناب چودھری مجاہد کلار صاحب جی، سو تھینکس۔ کہندے ساڈی انتظامیہ کمیٹی نے کیتا بھرپور تعاون، 80,000 روپیہ کیتا تعاون۔ چودھری مجاہد کلار صاحب، چودھری شاہد کلار صاحب، چودھری نعمان کلار صاحب اور محمد صابر بلوچ اور چودھری اعجاز منظور کلار صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ اور چودھری ڈاکٹر بابر کلار صاحب اور نال نال جی چودھری حبیب سلطان کلار صاحب، چودھری توقیر سلطان کلار صاحب، چودھری عمیر گیل صاحب اور چودھری حمزہ آف you کے اور پروفیسر خاور حسین آف you کے، جناب دی محبت دا بہت شکریہ۔ شہزاد کلار صاحب جی، سو thanks. Master Sajjad Virk, مولوی نییر صاحب اور صابر بھاجی، سو تھینکس، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ جی، سارے پردھاناں دا شکریہ، سٹیج تے چس لے رہے آ۔ چل وی آ گیا ایدھرلے بنے فیر ریڈ تے منڈا۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ اور دیکھاں گے ایدھرلے بنے، آ صدقے گجرا، آ جاندے راشد گجر۔ پوائنٹ the کر گیا وادھا، پوائنٹ ہو گیا راشد گجر دے کھاتے۔ راشد، آ جا بھائی، تینوں وی سٹیج توں انعام لے کے دینا۔ کلار برادران اور دیگر جنے وی ساڈے پروہنے آ، جناب ساریاں دا شکریہ۔ ہاں جی، چل وی آ گیا ایدھرلے بنے منڈا رندھاویاں دا۔ یار تاڑیاں مارو اک واری شمریز رندھاوے واسطے۔ چھاتی پائی، دیکھنا، دیکھنا اودھرلے بنے فخر رندھاوا، فخر رندھاوا تاں شمریز رندھاوا، دونوں منڈے رندھاویاں دے۔ آ صدقے استاد سیمی جٹ پورا مان کردا۔ جناب پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ لو جی، ایہہ شمریز رندھاوا ایس ٹائم کہندے تیل بم چیک ہوندی پئی آ، ریفری صاحب کی فیصلہ کرن گے؟ اور بہت مہربانی، بہت شکریہ۔ زاہد بھاجی، کبڈی کیری آن کریے، کبڈی شروع کریے۔ زندہ باد جی۔ اور کہندے تیل بم دا مسئلہ بندا پیا، تیل بم دا رولا بندا پیا، ایہہ آپاں تیل بم چیک کریے۔ کہندے نا کہ کنے رنگ نیں لوکاں دے، فیر تکھے ڈنگ نیں لوکاں دے، کلو ساڈے پیار توں سڑدے نیں، ذہن ای تنگ نیں لوکاں دے، تے سانوں ویکھ کے خبرے کیوں چہرے دنگ نیں لوکاں دے۔ کنے رنگ نیں لوکاں دے، فیر تکھے ڈنگ نیں لوکاں دے۔ بھالو جٹ 7 والا، اوہدا وڈا ویر ایس ٹائم کھیڈ میدان دی رونق۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ جی، چلو جی، مہربانی کرنی۔ ہن آپاں گل بات کلیئر کر کے نا، کبڈی نال آپاں جڑنا۔ جیہڑی وی گل بات اے نا جناب، کلیئر کر دیو پوری۔ سمندری کبڈی کمیٹی جناب، اج the event کامیابی نال جاندا پیا، مبارکاں دی مستحق اے۔ آپاں ایڈوانس ای مبارک دے دتی سی پوری کمیٹی نوں، کیونکہ جناب جنے وی ساڈے ممبران، جناب جنی وی ساڈی پوری سمندری کبڈی کمیٹی، جناب ساریاں دا بہت شکریہ۔ اور بھائی اگے وی آپاں اعلان کیتا، جناب سمندری کبڈی کمیٹی نے اک کلب جوڑیا، کلب بنایا وا سمندری ٹائیگر کبڈی کلب۔ سمندری ٹائیگر کبڈی کلب، کسے وی بھائی نوں جناب کسے وی اپنے کپ تے وڈی ٹیم چاہیدی ہووے جناب، کسے وی بھائی نوں جناب، کسے وی ٹورنامنٹ تے، کسے وی کپ تے، پورے پاکستان دے وچ جتھے وی کسے نوں ٹیم چاہیدی ہووے نا، تسیں رابطہ کرنا۔ آل اوپن ٹیم، جیہدے وچ انٹرنیشنل منڈے وی ہون گے انشاءاللہ، تہاڈی ڈیمانڈ دے مطابق وی منڈے ہون گے اور جیہڑے منڈے پکے ہون گے، اوہ وی انشاءاللہ کھیڈن گے۔ ایہہ انشاءاللہ سمندری ٹائیگر کبڈی کلب، استاد سیمی جی، بھائی بگو جی، کسے وی بندے نوں پورے پاکستان دے وچ کلب وی چاہیدا ہووے، ایہہ سمندری کبڈی کمیٹی دے بھائی محبت دے نال ایہہ کلب بنیا اے۔ ہاں جی، چلو جی، مہربانی کرنی اے، کر لو جی، کر لو، کلیئر کر لو۔ ہاں جی، کرو جی، کرو، مہربانی کرنی اے یار۔ ہیلو، چاچا۔ اک منٹ میرے بندے، فالتو بندہ برائے مہربانی کوئی نہ۔ ہاں جی۔ ایہہ جیہڑا مسئلہ نا آپے حل کر لینا۔ آپے حل کر لینا گراؤنڈ دے وچ ای، کوئی گل نئیں۔ فخر، فخر۔ اوکے جی، اوکے۔ بھائی ساجد، ہاں جی، وڈا مل اے ساڈا ویرا ساجن نثار ساجا گجر۔ چاچا جی، کوئی گل نئیں، پیار محبت نال آپاں کبڈی نوں پروموٹ کرنا، کبڈی دی ودھا کرنا، اس کر کے آپاں کوئی وی، ہاں جی، کوئی وی گل بات جیہڑی وی اے نا، آپاں پیار محبت نال کلیئر کرنی اے۔ ہاں جی، بھائی سیمی جی، جناب ساڈا وڈا مل اے جناب کبڈی دا، پنڈ 207۔ جناب، thank you. جناب فخر رندھاوا جی، شکریہ تہاڈا۔ اور بھائی اک کپ ہور آ رہیا انشاءاللہ 45 دی دھرتی تے بھائی، اپ کمنگ بہت جلد۔ اور جناب ساڈا ویرا شکیل کمنٹیٹر، ایہدا انشاءاللہ CD 70 motor cycle دا مان ستمان کرنا ایہدے پروموٹراں نے انشاءاللہ 45 دی دھرتی تے۔ بھائی قاسم جی، اوکے جی، اوکے۔ کمنگ سون انشاءاللہ 45 دی دھرتی تے بہت وڈا انشاءاللہ کبڈی کپ ہوئے گا بھائی۔ کبڈی دی پوری ہوئے گی دھن دھن اور کبڈی دی ہوئے گی پوری بلے بلے۔ انشاءاللہ جنے وی چینل والے آؤن گے، اوہناں دا وی مان سمان ہوئے گا اور میرا وی انشاءاللہ وڈا مان سمان ہوئے گا اس کپ تے۔ اور قاسم بھائی، تہاڈا انشاءاللہ وڈا مان سمان ہونا، تاریخی مان سمان۔ دعاواں نال۔ ہاں جی، انشاءاللہ۔ چلو جی، مہربانی کرنی، آپاں ہن گراؤنڈ خالی کر دئیے اور جلد توں جلد آپاں ہن کبڈی نال جڑنا، جلد توں جلد آپاں کبڈی نال جڑنا، کیونکہ ٹائم تھوڑا، اس کر کے سمیں دی قدر کرنی اے، ویلے دی گھاٹ اے۔ اور جناب ساڈا ویرا جناب صابر ایئر فورس والا، جناب اوہدے نال پوریاں محبتاں، پورا پیار، پوریاں پریتاں۔ جناب ساڈا ویرا ثقلین وکی، جناب کبڈی توں دور ہو گیا، لیکن کبڈی نال ہجے وی پورا پیار اے، پوری محبت اے۔ جناب ساڈا ویرا ثقلین وکی 208 والا، جناب اوہدا وی بہت بہت زیادہ شکریہ۔ اور پوری محبت، پورا پیار اے بھائی کبڈی دے نال۔ ساڈا بھائی جناب ثقلین وکی، جناب ایہدا وی بہت بہت زیادہ شکریہ جناب، thank you. اور سٹیج تے جناب جنے وی ساڈے پروہنے بیٹھے آ۔ اور جی ثقلین ویرا میرا، ثقلین وکی چیک نمبر 208 والا، اس ویر دی بڑی محبت، بڑا پیار، مالک سلامت رکھے۔ ثقلین وکی صاحب جی، سو thanks, بہت مہربانی، بہت شکریہ۔ اور چوہدری عدنان کمبوہ صاحب جڑ گیا اج دے کبڈی کپ نال لائیو، چیک نمبر 215، کبڈی دے بگ سپانسر، کبڈی دے بگ پروموٹر، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت بہت شکریہ۔ برائے مہربانی کبڈی شروع کریے، کبڈی آپاں سٹارٹ کریے۔ برائے مہربانی ایہہ وسل مار دیو، کبڈی کیری آن، کبڈی شروع کریے، کبڈی آپاں سٹارٹ کریے۔ استاد سلیم جی، جیہڑا وی مسئلہ ہے نا، آپاں ایہنوں پیار نال حل کریے، تاں کبڈی آپاں شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ برائے مہربانی، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ جناب، بہت شکریہ۔ اور جنے وی ساڈے کبڈی چینلز، جناب، ایہناں دا وی شکریہ۔ انشاءاللہ ایہناں چینل والے بھائیاں دا وی انشاءاللہ سٹیج توں ساڈے پروہنے ولوں مان سمان ہوئے گا خصوصی انشاءاللہ۔ چلو جی استاد جی، بام دے 3 پوائنٹ دے دتے آ جی۔ لو جی، اک واری تاڑیاں مارو یار، بام دے 3 پوائنٹ ملے، ثابت ہو گئی اے۔ ٹکا کے یار، اک واری تاڑیاں مارو یار۔ سامنے تن منگ۔ اوکے، اوکے، ٹھیک ہو گیا بھا جی، دس تا یار۔ تاڑیاں مارو یار۔ بھائی، اک واری سمندری کبڈی کمیٹی واسطے اک واری ٹکا کے تاڑیاں۔ 208 دے مخالف کے پوائنٹ۔ اوکے جی، ٹھیک ہو گیا جی۔ اک واری تاڑیاں مارو، جیہنوں جیہنوں فیصلہ چنگا لگا نا، فیر ای کبڈی پروموٹ ہونی اے۔ چاہے کوئی 208 ہووے، جیہڑا پنڈ کرا رہیا، چاہے اوہ ہووے، چاہے دوجا پنڈ ہووے، جیہڑا خلاف ورزی کرے گا نا، اوہدے خلاف پوائنٹ ہون گے انشاءاللہ۔ استاد سیمے جی، ایداں ای آ جی۔ چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، آ گیا میدان دے وچ۔ دیکھنا پئے گا، موہرے چار جاپھی لگے نیں، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ آ صدقے، کدی سجے کدی کھبے۔ آ لگ گیا رانا کامی۔ رانا، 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 رانا کامی کہندا، جو رانے نے کہہ تا، اوہ کہہ تا۔ کوچ عمران بھایا جٹ۔ باری گجر۔ پورا کردے مان۔ میاں شان۔ آ صدقے۔ Cool down, cool down, cool down. Please cool down. ایہہ کہندے آ رانا کامی۔ اور پوائنٹ کہندے ہو گیا جی جاف والیاں دے کھاتے۔ لؤ جی قسم لگی آپو اپنے ماپیاں دی، اک واری کبڈی دے ناں تے تاڑیاں پنجابیو مارو یار۔ جیہڑا جیہڑا بندہ کہندا نا میں پنجابی آں، اک واری تاڑیاں مارو، جیہڑا کہندا پنجابی میں۔ لگدا پٹھان سارے۔ مارو تاڑیاں، اللہ جاندا یار۔ ہاں جی، اودھرلے بنے کبڈی دی آ گیا، چل وی رانا ثقلین ماریا ٹچ، پوائنٹ the کر گیا وادھا، پوائنٹ ہو گیا رانے ثقلین دے کھاتے۔ لاڈ نال بھورا وی کہندے آ، بھورا جی لو you. ہاں جی، چل وی اگلی ریڈ تے فیر کون آئے گا؟ اور بڑی مہربانی، شکریہ۔ پوری سمندری کبڈی کمیٹی مبارکاں دی مستحق ہے۔ اور جناب رانا منیب اللہ جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ جناب ساڈے دوناں واسطے special VIP track suit gift کیتے جناب ایہناں ولوں، انشاءاللہ تھوڑے دناں تک مل جان گے، بس چند دن ای ہے۔ جناب رانا منیب اللہ جی، سپیشل جناب ایہہ سردیاں دا تحفہ جناب ساڈے بھائی جناب رانا منیب اللہ، رانا سپورٹس، اڈا ظفر چوک۔ اور نائکی شو وی انشاءاللہ کسے کول لے لاں گے آپاں۔ ایدھرلے بنے دیکھاں گے علی جوڑا، علی جوڑا دا عقیل انصاری۔ اور پوائنٹ ہو گیا جی عقیل انصاری دے کھاتے، 1 نمبر دا ہو گیا فیر وادھا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پائے گا؟ کبڈی پاؤن واسطے فیر اک واری آ گیا پنج والا شیر۔ چل پئی رندھاوا جٹ کھیڈ میدان دے اندر، استاد سلیم سیمی دا شیر۔ آؤ صدقے، صدقے ماریا دو نا، چھڈو، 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 چھڈو۔ ایہہ کی کردے پئے جے؟ ایہنوں سارے پھڑ لو۔ ہاں جی، نمبر ریفری صاحب کہندے پئے نیں نمبر ہو گیا جی۔ بھائی زاہد جی، نمبر کدھر گیا؟ نمبر جاف والیاں دے کھاتے، ٹیکنیکل طریقہ، نمبر ہو گیا جی جاف والیاں دے کھاتے۔ لو جی، پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل، دوواں ٹیماں نے سکور کی آ، دوواں ٹیماں نے پوائنٹ کی، برائے مہربانی شیئر کرو۔ لو جی، چیک نمبر 208 نمبر ہے جی 7 اور چیک نمبر 213 نمبر ہے جی 15۔ تاڑیاں مارو اک واری کبڈی واسطے یار۔ جناب، بہت شکریہ جناب، ساڈے چیچے پروہنے، جناب سٹیج تے جنے وی ساڈے پردھان، ساڈے پروہنے بیٹھے آ، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ، جنہاں نے اج دے اس کبڈی کپ نال خصوصی محبتاں کیتیاں۔ جناب چوہدری مجاہد کلار اور چوہدری شاہد کلار، چوہدری نعمان کلار اور ایم صابر بلوچ، اوہناں دے نال جناب چوہدری اعجاز منظور کلار صاحب اور جناب عابد کلار سیٹھ صاحب، جناب چوہدری ڈاکٹر بابر کلار۔ اوئے ہاں، کیہڑا بندہ آ گیا یار؟ اک او، ایہہ کہندے جی، آؤ صدقے گوپی فرندپوریا، آؤ ہو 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 ہو۔ رندھاویا پھڑ لے ایہنوں۔ ہاں، نا صدقے، او تیری خیر۔ ہاں، نا، نا، او پچھے، پچھے، پچھے۔ نا۔ 302 لگ جانی او۔ دھیان کریں۔ آؤ صدقے۔ او موسم بدلیا، ایہنوں کوئی چیز پا دیو اتے یار۔ او بھا جی، موسم خراب آ۔ فخر، ایہنوں بک چ لے لا اپنی چ۔ فخر، جپھی پا۔ زندہ باد جی۔ اور ساڈے چیچے پروہنے یادگاری لمحات دے نال یادگاری کرن گے ہینڈ شیک، یادگاری ہوئے گی ملاقات۔ ساڈے مہمان خصوصی، مہمان معظم۔ اور چوہدری مجاہد کلار صاحب جی، سو تھینکس۔ چوہدری شاہد کلار صاحب اور چوہدری نعمان کلار صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ او بھائی، آویں اللہ دے خیال کر۔ استاد بگو، استاد بگو، کی بندا پیا؟ اور چوہدری اعجاز منظور صاحب اور نال نال چوہدری ڈاکٹر بابر کلار صاحب اور چوہدری حبیب سلطان کلار صاحب، چوہدری توقیر سلطان کلار، چوہدری عمیر گل صاحب جی، چوہدری حمزہ آف یو کے، ویلکم جی، آیاں نوں بخیر راغلے، ست بسم اللہ۔ ساڈے جی مکھ مہمان، ساڈی پریا دے پردھان آ، زندہ باد جی۔ ایہناں دی محبت نوں سلام آ کہ کبڈی نوں اگانہہ ودھاؤن واسطے، کبڈی the promotion واسطے جیب خرچدے نیں۔ مالک رکھے سلامت۔ صابر ایئر فورس نال گوڑھی یاری زندہ باد، زندہ باد، زندہ باد۔ سب مہماناں دا بہت شکریہ، جنے وی دیگر۔ آؤ صدقے، پچھے کہندے زندہ باد۔ آ کالی شیر ساڈا زندہ باد جی۔ کالی، اوہ کی ہوندی آ؟ کالی گلیس زندہ باد جی۔ کالی تتری۔ کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ ایدھر آ کالی۔ بہت شکریہ جناب۔ کبڈی، کبڈی دیکھدے۔ اودھرلے بنے کبڈی نا۔ آؤ دیکھاں گے کہ اتے تھلے ہو گئے تے وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا وچ جان دے بھارا۔ آ صدقے، آ صدقے، ایدھر آ، ایدھر آ ببر شیرا، ایدھر آ جوڑیا، ایدھر آ۔ آ جا، آ جا، کوئی گل نئیں، سٹیج توں تیرے آسے وڈے انعامات ہونے آ۔ جناب ساڈے پردھان، ساڈے چیچے پروہنے بیٹھے آ جناب، ساریاں دا بہت شکریہ۔ چل وی آ گیا ایدھرلے بنے فیر ریڈ تے رانا ثقلین آ گیا۔ چل وی رانا ثقلین، پا دے کبڈی۔ آؤ دیکھاں گے، اودھرلے بنے لگ گیا۔ اور رندھاوا، فخر رندھاوا، فخر رندھاوا، فخر رندھاوا۔ آؤ، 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 آؤ جاندا ای منڈا۔ پوائنٹ، پوائنٹ ہو گیا۔ ریڈر دے کھاتے پوائنٹ ہو گیا رانے ثقلین دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا عقیل انصاری، شیر چک پنڈ منڈے دا، استاد منڈے دا شہزاد حنیف ڈھلوں۔ چل وی آ گیا ایدھرلے بنے منڈا شیر چکیا۔ چل وی عقیل انصاری، چل وی منڈا انصاریاں دا، چل وی انصاریا پا دے کبڈی۔ سوہنیاں پنیاں، سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ آؤ دیکھاں گے اودھرلے بنے۔ اوکے جی، ٹیکنیکل طریقے نال بھائی زاہد جی، بہت شکریہ۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ ہاں جی، پوائنٹ کہندے ہو گیا جی عقیل دے کھاتے۔ آ گیا فیر رندھاوا جٹ۔ دیکھنا پینا ٹیکنیکل طریقہ۔ رانا صاحب کی کہندے پئے نیں؟ نمبر ہو گیا جاپھراں دے کھاتے۔ رانے شکیل دا فیصلہ، نمبر ہو گیا جی جافی دے کھاتے، اک نمبر دا وادھا۔ اور جی دیکھنا پینا ریفری صاحب کی کہندے پئے نیں۔ ریفری صاحب جو کہتا وہ کہتا۔ ہاں جی، ریویو دی منگ اے، ٹھیک ہو گیا جی۔ ریویو دی منگ اے، اوکے سر جی، اوکے، ٹھیک۔ رانا شکیل صاحب، ایہہ استاد صابر صاحب ولوں ریویو دی منگ اے جی۔ کامن پوائنٹ ویرے، کامن، کامن، ہاں، کامن پوائنٹ کرنا، لکھنا نئیں آپاں۔ اوکے جی، آ گیا فیر جی منڈا کہندے گجراں دا۔ چل وی راشد گجر کھیڈ میدان دے اندر کرتا حملہ چار جاپھیاں اتے۔ دیکھنا پینا کیہڑا کرائے گا بلے بلے۔ سہیلا جٹ کھڑ گیا کنی مل کے، نال آ گیا علی جوڑا۔ آؤ دیکھنا پینا 2 نمبر توں فیر اک واری کر لئی آ ٹرائی۔ اے راجپوت، اے رانا کامی، کینیڈا والا منڈا راشد گجر، گجر تے رانا، رانا تے گجر، ٹک، ٹک، ٹک۔ سماں بیت گیا۔ ایدھر آ۔ سماں بیت گیا۔ رانا کامی، سٹیج تے انعام جائے گا تیرے واسطے، محبت جائے گی، مان جائے گا۔ ایدھر آ رانا کامی ببر شیرا۔ یار وڈا جاپھی، اک واری تاڑیاں مار دیو رانے کامی واسطے۔ تاڑیاں توں وڈی حوصلہ افزائی کوئی نئیں ہوندی۔ سٹیج توں انعامات وی بھرنے آ۔ ہاں صدقے، پوائنٹ ہو گیا رانے ثقلین دا۔ ہاں صدقے، انگلی کھڑی پئی دسدی اے، ددھ چنگیا مجھاں بوریاں دا۔ آ گیا میدان دے وچ عقیل انصاری۔ چل وی انصاریا، کہندا رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نئیں، تے ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نئیں۔ 24 گھنٹے نشہ رہندا سانوں اپنیاں یاراں دا، پارس کدی پیتی آپاں وسکی یا رم نئیں۔ آ گیا شمریز رندھاوا، اودھرلے بنے لگ گیا۔ آہ منڈا دیکھاں گے، اودھرلے وی رندھاوا لگ گیا۔ اسد گل جی دیکھنا، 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 فخر رندھاوا، شادی بھائی دیکھنا۔ پوائنٹ ہو گیا ایس ٹائم شمریز رندھاوے دا۔ رندھاوے آ جا، رندھاوے آ جا، آ جا، کوئی گل نئیں۔ ایدھر آ ببر شیرا، اپنے آن کے پیسے لے لا۔ نکے ویر کو کھلے انعامات، انعاماں دی برسات۔ آ گیا فیر کہندے بابو راجہ، 13 دی دھرتی، میاں مست کبڈی کلب ولوں۔ دیکھنا پینا کیہڑا منڈا کرائے گا بلے بلے۔ او جوڑا، 8 والا جوڑا، اے علی جوڑا، نیشنل چیمپئن شپ وچ منڈے نے کرائی وڈی بلے بلے۔ دیکھنا پینا کوچ عتیق ورک، صدقے، صدقے کرا گیا بلے بلے۔ او علی جوڑا، ایدھر آ جوڑیا، آ جا فیر سٹیج تے آ۔ پنڈ ہے جی 208، پوائنٹ ہو گیا علی جوڑے دے کھاتے، اک نمبر دا وادھا۔ آ گیا فیر راجپوتاں دا پت، چل وی ثقلین سوہنیا، پا دے کبڈی، ثقلین دی کبڈی۔ کہ رستے پوناں دے کدے نئیں بدل ہوندے، کچیاں وچ سمندر نئیں پائے جاندے، سورج کدے نئیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نئیں امبروں لاہے جاندے، تے سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدی نئیں دلی چڑھائے جاندے۔ سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدی نئیں دلی چڑھائے جاندے۔ آ گیا فیر منڈا کہندے انصاریاں دا۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ 15-17۔ لو جی، 15-17، اک واری ٹکا کے تاڑیاں۔ 14-17۔ ہاں جی۔ ہاں صدقے، جنہوں جنہوں کبڈی دی چس آ رہی نا، اک واری دوناں ٹیماں واسطے ٹکا کے تاڑی مارو۔ آ گیا منڈا رانا ثقلین آ گیا۔ چل وی رانا ثقلین، پا دے کبڈی۔ موہرے فخر رندھاوا کھڑا، شانی گجر کھڑا۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ ساجن نثار، ساجا گجر، اوہدے شیر، بابر گجر دے شیر۔ ماریا ٹچ اور پوائنٹ the کر گیا منڈا وادھا۔ تگڑا۔ آ صدقے، سوہنا سٹائل، تاڑی مارو اک واری رانے ثقلین واسطے۔ آ صدقے ببر شیرا، چڑھدی بریس دا ٹاپ the reader. لو جی، دیکھنا پینا۔ ایہہ کوئی ٹیکنیکل فیر مسئلہ بندا پیا۔ صابر بھاجی، ایہہ ریویو دی منگ، دیکھنا پینا جی، کوئی مسئلہ بندا پیا فیر ٹیکنیکل۔ زندہ باد جی۔ ایہہ جیہڑا وی مسئلہ، ایہنوں آپاں حل کریے، برائے مہربانی کبڈی شروع کریے۔ اور پرانے بابے کہندے بگیاں داڑھیاں والے بابا جی کہ اودھر والا گھر نئیں بھلیا، اودھر والا گھر نئیں بھلیا تے سانوں امبرسر نئیں بھلیا۔ فیر ہجرت والے دن دا منظر لکھ بھلایا پر نئیں بھلیا، اودھر والا گھر نئیں بھلیا، سانوں امبرسر نئیں بھلیا۔ ایہہ پرانے بابے جاندے ہون گے کہ ایہہ پاکستان کڈا اوکھا بنیا۔ ہاں جی، بہت اوکھا بنیا، بہت قربانیاں دینیاں پئیاں، فیر جا کے پاکستان ملیا۔ اور ساڈے بزرگ، ایہناں بزرگاں واسطے آ۔ بابا جی کہندے کہ ساڈی رہت لبیت چھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سن۔ اج مڑ مڑ چیتے آوندے جنڈ، بوہڑ، شنیہا، بن۔ اوہ کھدو، پینگھاں، ठीकरियां, اوہ گڈی گڈے دی جنج، کتے لکن میٹی کھیڈنا، کتے ڈنڈا ڈک تے بنج، بن ڈھوڈے لوری منگنا، تاں گھر گھر پاؤنا شور، اوہ اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور، اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پشو نوہانے رج، فیر اک دوجے نوں ڈوبھنا، بئی بھج او بھائیا بھج۔ ایدھرلے بنے سہیلا جٹ، پر پوائنٹ ہو گیا عقیل انصاری دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا، چل بئی، آ گیا شمریز رندھاوا۔ چل بئی جٹا، پا دے کبڈی، جٹاں دا پت پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ چل بئی جٹا، کہ جٹ چ جہاز جنا زور مترو، جت کے نئیں جاندا اک ہور مترو۔ سب بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں، رندھاوے جٹ تے شادی بھاجی نے شرطاں لا رکھیاں۔ شادی بھاجی پورا کردے مان، شادا گجر صاحب اور میرا ویرا جی اسد گل، لالا شبیر صاحب جی، سو تھینکس، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور نال نال جی ساڈے وارث صاحب، ملک وارث صاحب جی، بہت مہربانی۔ آ گیا فیر راشد گجر اور رکھ لیا فیر تھلے۔ او صدقے، دھکا ماریا راجپوت نے۔ ایہہ آ رانا کامی، پوائنٹ ہو گیا جی رانے کامی دے کھاتے۔ ودھیا پوائنٹ the ہو گیا وادھا۔ دوئے پاسے آ رندھاوا چھیڑ لیا، چھیڑ لیا، چھیڑ لیا فیر۔ اکو بھجنا کہندے بہت اوکھا۔ ایہہ فخر، فخر رندھاوا، رندھاوا، رندھاوا تے نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ کھاتے، پوائنٹ ہو گیا رانے ثقلین دا۔ آ صدقے رانا۔ لو جی، پوائنٹ 18-19، اک واری تاڑی کھڑکا کے۔ آؤ۔ سمندری کبڈی کمیٹی مبارکاں دی مستحق ہے۔ کبڈی دی بلے بلے، 8 والا کبڈی کپ۔ ایدھرلے بنے ساگر قصائی، رانا کامی، سہیلا جٹ۔ او سوہرا ایہہ پیکا نئیں، کلے کلے آؤ، پورے ٹبر دا ٹھیکا نئیں۔ پورے ٹبر دا کہندے ٹھیکا نئیں۔ ڈبل ٹچ۔ کلے نوں کلا، نہ گلی نہ ڈنڈا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی بندہ کلے نوں کلا۔ آ گیا رانا ثقلین، چل بئی رانا ثقلین۔ اودھرلے بنے فخر رندھاوا۔ آؤ دیکھاں گے شانی گجر کیہڑا جاپھی کرے گا ٹرائی، کدی سجے کدی کھبے۔ او لگ گیا منڈا 2 نمبر توں۔ او ٹرائی کیتی پر آؤ، آؤ، آؤ جاندا ای۔ آ صدقے تیرے سٹائل توں تاڑی، تاڑی مارو اک واری ٹکا کے منڈے واسطے۔ ایہہ اینے بندے کدھر یار؟ ہیلو۔ او بھاجی کدھر؟ او بن بچ یار پچھے یار۔ آ بندے ایدھروں پچھے کرو یار، کمیٹی، صابر بھائی ایدھر رابطہ کریو۔ ہاں جی، ایدھرلے بنے آ گیا ریڈ تے منڈا۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ اور دیکھاں گے عقیل انصاری، اور دیکھاں گے رانا کامی کھڑا، علی جوڑا کھڑا، سہیلا جٹ۔ او، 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 اوئے۔ او ہو، صدقے، نمبر ہو گیا عقیل دے کھاتے۔ آ گیا فیر رندھاوا جٹ، آ گیا شمریز رندھاوا جٹ۔ آ 2 نمبر تے ماریا فیر پریس۔ شادی بھاجی ہونی، شادے گجر ہونی، پورا مان کردے آ۔ آ صدقے میاں مصطفیٰ شہریا، میاں انصر رزاق، الکوزان گروپ آف سودھیا۔ پوائنٹ کہندے ہو گیا جی کبڈر دے کھاتے۔ آ گیا فیر اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ بالکل تیار بر تیار۔ چل پئی، آ گیا راشد گجر، پنڈ ہے 213۔ بابر گجر دا کہندے آ بھرا لوکو، جاپھی نکراں چ وڑ جاندے جدوں پاؤندا ہے راشد گجر ساہ لوکو۔ اور صدقے اے رانا کامی، راجپوت، رانا، رانا، اے فیر رانا، اے فیر رانا، اے فیر رانا۔ آ صدقے رانا۔ آ صدقے۔ اودھروں صابر ایئر فورس والے لو وڈا انعام۔ میچ برابر۔ برابر۔ ایہنوں ہی کبڈی کہندے آ۔ کبڈی، کبڈی، برابر۔ کبڈی۔ برابر۔ برابر۔ ایدھرلے بنے دیکھاں گے فخر رندھاوا، رندھاوا تے رانا، رانا تے رندھاوا، رانا، رندھاوا، رندھاوا، رندھاوا۔ آؤ صدقے فخر رندھاوا۔ سکلین وکی دیکھیں ببر شیرا، دھن دھن ہو گئی تیرے پنڈ، بلے بلے ہو گئی سکلین وکی جی، بلے بلے ہو گئی آ۔ آ صدقے فخر رندھاوا، رندھاوے آ جا، ایدھر آ، آ جا ببر شیرا، کوئی گل نہیں۔ منڈا بھیج دے اپنا۔ منڈا بھیج دے کوئی، بھیج دے ایدھر، کوئی گل نہیں۔ آ جا ببر شیرا، اوہ پیسے لے کے آؤندے۔ چل بھئی آ گیا فیر اک واری عقیل انصاری کھیڈ میدان دے اندر۔ چل بھئی انصاریا پا دے کبڈی، عقیل انصاری صدقے دیکھنا پینا۔ آؤ صدقے فیر او راجپوت، او ساڈے خون چ کبڈی رچی ہوئی آ۔ اوئے طوطے وانگوں متراں نے رٹی ہوئی آ۔ اسیں کلی کلی گل دا حساب رکھیا، راجے کھیلے ہر گل دا جواب رکھیا۔ ایدھر لگ گیا فیر فخر رندھاوا۔ آ صدقے فخر رندھاوا، شمریز رندھاوا۔ آ شمریز رندھاوا، تاں دوجے بنے فخر رندھاوا۔ آئے ہائے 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 ہائے۔ آ صدقے، آ صدقے رندھاویا، پوائنٹ ہو گیا فخر رندھاوے دا۔ رندھاویا آ جا فخر، اک واری بھائی آؤنا پینا۔ آ جا، آ جا، کوئی گل نہیں جناب، تیرے واسطے وڈے انعامات ہونے آ۔ آ جا، کوئی گل نہیں۔ فخر۔ توں آپ آ۔ آ بندہ ایتھے ہی اے، باقی پریشانی نہیں لینی۔ میچ کمپلیٹ ہو گیا۔ لو جی، نمبر کی دوواں ٹیماں دے؟ لو جی، نمبر سن لو۔ اور ریویو جیہڑا رہندا اپنا ساری بھلا ہالے۔ ہاں جی یار، بندے باہر۔ ہیلو، او بھائی، کی کرن دے تسیں، وچ کاہتوں آ رہے؟ اوئے، نمبر پھڑا۔ او بھائی، گراؤنڈ خالی کرو یار۔ یار، ہیلو۔ بھائی آ ویرے۔ ریویو رہندا بھائی ہلے۔ یار، بندے باہر، ہیلو یار، کمیٹی، بندے باہر کڈھو ایدھروں یار۔ یار، بندہ ایتھے بیٹھا بھائی ساجے۔ ہاں جی، کوئی گل نہیں۔ نمبر اتے۔ بندہ اتے بیٹھا سی، اتے ہی۔ اتے لاگے نا بیٹھا سی، اس کر کے آپاں۔ پیسے لے لئے اپنے فخر۔ فخر، فخر، اک منٹ ایدھر آئیں یار، گل تے سن ببر شیرا۔ اودھر سٹیج توں توں ایڈا تگڑا سٹاپ لایا یار، سٹیج توں تیرے واسطے سارے پراؤن والے انشاءاللہ پیسے ہون گے۔ یار، سارے بھائی پیسے دیو یار ایہنوں، ایہہ منڈا بہت تگڑا کھیڈدا ساڈا یار۔ ہاں جی، تاڑیاں یار اک واری۔ فخر، چل چل، لے کے آ پیسے۔ آ جا، آ جا ببر شیرا، اودھروں جناب، ایدھروں وی پیسے لینے آ جناب۔ Thank you ساڈے پردھاناں دا، پروہنیاں دا بہت شکریہ جناب، thank you جناب، انعام دا، حوصلہ افزائی دا شکریہ۔ ہاں جی، انعام تے 1 روپیہ بڑا ہوندا بھائی۔ ہاں جی، انعام انعام ہی ہوندا۔ چلو جی، گل بات جیہڑی وی ہے نا، کلیئر کر دیو جناب۔ جناب، سمندری کبڈی کمیٹی دے زیر اہتمام جتھے وی کبڈی کپ ہوندا نا، دھن دھن ہوندی۔ استاد شکیل جی، ایداں ہی آ؟ استاد شکیل جی، جتھے وی میچ ہوئے نا، بلے بلے ہوئی آ پوری۔ کتے اوداں دا کوئی ہوندا نا، کوئی اوداں دا علاقہ یا اوداں دا کوئی پنڈ جتھے کوئی نہیں ہوندا، لیکن تقریباً ہر جگہ بلے بلے ہوندی ہے۔ ہیلو، او بھائی، او کدھر جاندے تسیں گراؤنڈ چ یار؟ او بندے باہر کڈھو یار۔ او کمیٹی، او تے بندے یار آپے ایہناں نے آ جانا واپس، تسیں کتھوں جا رہے ہو؟ چاہ پیتی، چاہ پیتی، اخبار پڑھی اے، ایہہ دنیا بہہ کے گھال بھری اے، تے تیرا لکھیا پڑھن دے لئی بسم اللہ 100 وار پڑھی اے، تے سارا پنڈ ای بھٹھیا اوہنے پڑھنے پایا، ہلے جماعتاں چار پڑھی۔ چار پڑھی اے۔ ہاں جی، سارا پنڈ ای پڑھنے پا تا بھائی، جیہڑی ہجے جماعتاں چار پڑھی اے۔ ایداں ہی ہوندا بھائی ایہہ۔ کہ اج کل دی محبت پرسوں چوتھ ہو گئی اے، بہت ہو گئی اے۔ اوہنے سانوں ان فرینڈ کیتا، ساڈے لئی تے فوت ہو گئی اے، بہت ہو گئی اے۔ اور لائٹنگ جی نام اور محمد مصطفیٰ لائٹنگ سروس، چیک نمبر 208، اڈا، 8 والا اڈا جی۔ ایہہ بھرا دا کہندے بڑا تعاون ہے کبڈی نال، مالک سلامت رکھے جی۔ اور جی مصطفیٰ لائٹنگ 215، زندہ باد جی، بہت شکریہ، سو thanks. ہاں جی استاد۔ بہت شکریہ جناب احتشام علی اور عبید ساڈا بھائی۔ جناب احتشام علی اور عبید ساڈا بھائی جناب، دونوں بھائی 208 والے، اور جناب ثقلین وکی ساڈا بھائی جناب، ایہناں دا بہت زیادہ شکریہ جناب۔ ایہہ جناب کبڈی دی پوری چس لے رہے جناب احتشام بھائی۔ عارف ڈی جے۔ ساؤنڈ سسٹم، اچھی آواز مہیا کرن دا شکریہ۔ ایہناں نوں اپنیاں خوشیاں غمیاں دے وچ یاد رکھیا کرو جناب کھدر والا۔ جناب ایہہ عارف ڈی جے ساؤنڈ سسٹم۔ یار گراؤنڈ کلیئر بھائی، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی بھائی، ground clear, ground clear, ground خالی، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی۔ جناب عدنان باٹھ جی، تہاڈا بہت شکریہ۔ رانا شکیل صاحب اور بھائی زاہد جٹ۔ رانا منیب اللہ جی کتھے نیں؟ رانا منیب اللہ جی، رانا سپورٹس اڈا ظفر چوک۔ اور جناب سٹیج تے جنے وی ساڈے پروہنے، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب جیہڑے اج تشریف لے کے، شکیل بھائی ایتھے لگ گیا، شکیل ایتھے پت لگ گیا۔ جناب شکریہ ادا کراں گے اسیں۔ جناب ساڈے جنے وی جناب سٹیج تے ساڈے پردھان بیٹھے آ، جناب پروہنے، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ جیہڑے تشریف لے کے آئے۔ جناب ایہناں دیاں محبتاں، جناب چوہدری مجاہد کلار، جناب ایہناں دا بہت شکریہ۔ اور جناب شاہد کلار، جناب نعمان کلار اور ایم صابر بلوچ اور اعجاز منظور کلار اور جناب چوہدری ڈاکٹر بابر کلار، چوہدری حسیب سلطان کلار، غوثیہ فارمیسی والے اور کنسپٹ کالج والے جنے وی ساڈے پروہنے بیٹھے آ، چوہدری توقیر سلطان کلار، چوہدری عمیر گل، چوہدری حمزہ یو کے والے، جناب ساریاں دا شکریہ۔ اور وارث بھلر، عابد وپاری، جناب دیگر جنے وی ساڈے پروہنے، سب دا شکریہ۔ بھائی سرفراز جی، جناب فیصل آباد توں بھائی عامر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ جناب، thank you پورے گروپ دا۔ جناب جنے وی ساڈے پروہنے بیٹھے آ سٹیج تے، جناب اک گروپ بنیا پورا، جناب سارے پروہنیاں دا بہت شکریہ۔ جناب سوہنا سجیا ہویا گلدستہ۔ چلو جی یار، او پکانے۔ اوئے، اوئے، دھیان نال یار۔ ہیلو، ہیلو، بھائی، واپس کرنے کہ نہیں؟ مہربانی یار۔ لو جی، کہندے کہ سنمان ہوئے گا۔ اک منٹ ذرا، اک منٹ، ہلے نہیں۔ قاسم بھائی دا، قاسم بھائی سنمان ہونا پکانے نال۔ اوئے۔ زندہ باد۔ قاسم بھاجی، زندہ باد جی۔ اور جی ساڈے لائیو سپورٹس والے، اپنا جی لائیو والے بندے نیں، مالک سلامت رکھے جی۔ ورلڈ کبڈی ٹی وی اور 4U news HD kabaddi YouTube channel اور سپورٹس نواں لاہور، زندہ باد جی، زندہ باد۔ اور جی ایہہ بھٹی کہندا میری گڈی the driver جتھے میرے نال رابطہ کرے آ کے۔ بھٹی کہندا جیہڑا میری موٹر سائیکل ڈرائیور آ کے رابطہ کرے میرے نال۔ زندہ باد جی۔ توں ہی جاندے ڈرائیور ہونا بھائی، موٹر سائیکل تے آ جائے گی انشاءاللہ۔ ڈرائیور توں ہی ہے جی۔ چلو جی، مہربانی کر۔ Hello, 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 hello. ہاں جی بابا جی۔ او یار، میچ باہر۔ او بندے باہر آ جاؤ، میچ رہندا ہلے، کی رولا پے گیا یار؟ او یار بندے، میچ رہندا ہلے یار، لے۔ ہلے جنگ تے رہندی آ۔ ہلے تے میچ رہندا وا۔ او 208 والیو، تہاڈی مہربانی آ یار۔ اوئے ساڈی نہیں تے مولوی دی من لو یار، وڈا بندہ، ایہدی من لو۔ نہیں مننی؟ چلو تہاڈی مرضی فیر۔ او میچ رہندا بھائی، ہلے بندے باہر آ جاؤ گراؤنڈ چوں یار۔ ہیلو۔ جیہڑا بندہ کہندا بندہ باہر آ جائے گراؤنڈ چوں۔ یار مہربانی کرنی آ، ایہہ آپاں اعلان پڑھے لکھے اور سمجھدار بندیاں واسطے کرنا وا، کیونکہ اعلان دی کوئی اہمیت ہوندی آ۔ اس کر کے ذرا مہربانی کرنی، گراؤنڈ ذرا کلیئر کرنا آپاں۔ گراؤنڈ سارے بندے ذرا خالی کر دیو، کوئی وی ایکسٹرا بندہ گراؤنڈ دے وچ نہیں ہونا چاہیدا۔ گراؤنڈ ذرا کلیئر کر دیو، کیونکہ اجے کبڈی باقی پئی ہلے، ہلے میچ پیا باقی، اس کر کے گراؤنڈ ذرا خالی کرا دیو۔ بہت شکریہ جناب۔ سٹیج تے ساڈے پروہنے، اوہناں نے وی پوری بلے بلے کرائی ہے۔ انشاءاللہ فیر 9 نومبر 2025، ایسے مہینے دی 9 تاریخ نوں انشاءاللہ 222 گھواالے دی دھرتی، اوتھے وی کبڈی میلہ۔ فیر انشاءاللہ 14-15 تاریخ نوں 224 رپالاں دی دھرتی تے، اوتھے وی انشاءاللہ کبڈی میلہ۔ اور 10، 11، 12، 13، 493 حسین پور نزد اڈا ظفر چونک، اوتھے وی انشاءاللہ کبڈی میلہ۔ نالے 14، 15 کہی آ نا، 15، 16، 15، 16، 224 رپالاں، 15، 16 انشاءاللہ 224 رپالاں۔ 17 جی، 13 تاریخ نوں۔ اور 217 دی دھرتی تے 13 تاریخ نوں، 217 دی دھرتی تے 13 تاریخ نوں بھائی انشاءاللہ کبڈی کپ ہونا۔ اودھر منہ کری دل پھٹے ادھر۔ اور 8، 9 تاریخ نوں 245 اور انشاءاللہ 13 تاریخ نوں 217 دی دھرتی تے جناب اوتھے وی وڈا کبڈی میلہ ہونا۔ جناب ساڈا ویرا دھیل بھٹہ، شان بھٹہ، اوہناں دیاں پوریاں محبتاں۔ انشاءاللہ 13 تاریخ نوں 217 دی دھرتی تے تگڑا کبڈی میلہ اور اپ کمنگ بہت جلد 45 اڈے دی دھرتی تے اوتھے وی انشاءاللہ وڈا کبڈی میلہ پھبنا۔ جناب دلاں دیاں ڈائریاں تے نوٹ کر لو، ہجے تاریخ نہیں دتی، ویسے نوٹ کر لو کہ ہونا انشاءاللہ اپ کمنگ 45 اڈے دی دھرتی تے، اوتھے وی انشاءاللہ وڈا کبڈی میلہ پھبنا، انشاءاللہ کبڈی دی ہونی بلے بلے۔ جناب بلویر باجوہ، جناب بلویر باجوہ فرام آسٹریلیا، جناب ایہناں دا بہت شکریہ۔ جناب ساڈا پروموٹر ہے، جناب وڈا کبڈی پروموٹر ہے۔ ہاں جی جناب، thank you بھائی جی۔ ایدھر ذرا زوم کرنا، ذرا لاگے کر کے۔ ہاں جی، بلویر باجوہ، ساڈا پروموٹر جناب کبڈی دا۔ جناب، ایہدے واسطے صرف ایہی کہواں گے، بلویر باجوہ جی آسٹریلیا توں، کہ جیہڑی راہ وچ دھوکا دے جے، گڈی نہیں اوہ گڈا ہوندا، تے کلیشی بندے دا گھر دے اندر باہر پھڈا ہوندا۔ تے قداں یا فیر عمراں ویکھ کے پارس بٹ the چھوٹ نہ منیں، وڈا اوہی ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا۔ جناب، ساڈے جناب بائی دے کم وڈے آ۔ بلویر باجوہ فرام آسٹریلیا، جناب، ایہدی محبت دا بہت شکریہ بلویر باجوہ جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ اور جیک سندھو کینیڈا والا، جناب سیٹل سنگھ نجر اور جنے وی جناب کبڈی جگت دے پروموٹر نیں، سارے پروموٹر دا بہت شکریہ جیہڑے جناب چینلاں دے راہیں جناب لائیو دیکھ رہے آ 208 والا کبڈی گپ، سارے پروموٹرز دا بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری بلال بندیشہ، جناب بی are be kabaddi club دے پروموٹر، اور جناب عمران چوہدری صاحب، جناب مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، اور جناب دیگر جناب جنے وی ساڈے پروموٹر نیں، سانجھا پنجاب کبڈی کلب دے جنے وی پروموٹر نیں، حاجی خورشید عالم سندھو صاحب، اور جیہدے نال جنے وی پروموٹر نیں، اور جناب ساڈا جناب Royal king U S A kabaddi کلب، سربجیت سنگھ شبہ دہاڑا، بلال اسلم گل، رانا علی شان، شاہین آف پاکستان، جناب جنے وی ساڈے کبڈی جگت دے پروموٹر نیں، سارے پروموٹرز دا بہت بہت زیادہ شکریہ جناب۔ Thank you ساڈے بائی جناب چوہدری بلال بندیشہ اور جناب اوہناں دے نال جناب ساڈا بائی مرزا مجاہد، الحرم fibre glass and plastic industry والے جناب، اوہ وی ساڈے پروموٹر نیں جناب۔ Thank you G. Hello, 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 hello. کتھے رہ گئے جے؟ عارف ستے۔ جناب، اور کہندے ساڈے کبڈی دے بگ سپانسر، کبڈی دے بگ پروموٹر جناب چوہدری نصراللہ ڈھلوں صاحب اور نال نال حاجی شوکت علی سندھو صاحب ساڈے کبڈی دے کہندے بگ سپانسر نیں، بگ پروموٹر، مالک رکھے سلامت۔ اور لاگے کہندے جتھے وی کبڈی ہووے، چوہدری نصراللہ ڈھلوں صاحب اور حاجی شوکت علی سندھو صاحب ہر تھاں تے کہندے پیار کردے نیں۔ اور بندیشہ رائلز بیلجیم کبڈی کلب، انٹرنیشنل کبڈی کلب دے پروموٹر نیں، مالک رکھے سلامت۔ چوہدری بلال بندیشہ نال کہندے بھراواں ورگی یاری، بھراواں ورگا پیار۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب جی، سو thanks. اور حاجی شوکت علی سندھو صاحب جی، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ انشاءاللہ کہندے ہوئے گی ملاقات چک نمبر 224 رپالا، 15-16 تاریخ نوں انشاءاللہ ہون گیاں وڈیاں ملاقاتاں۔ زندہ باد جی۔ اوکے جی جناب۔ بھا جی، ایہہ ریویو دا فیصلہ کرو بھائی سیمی۔ بھائی صابر کہہ رہیا۔ سیمی بھائی، ذرا مہمان بیٹھے، مہماناں نے وی جانا، جیہڑا وی فیصلہ نا ذرا جلدی کرنا۔ ہاں جی، اودھر لائیو وی چل رہیا اے، کیونکہ کمنٹ غلط نہیں آؤنے چاہیدے 208 دے۔ بندے تھلے کمنٹ لکھدے فیر برے برے، اس کر کے آپاں ایہہ جناب غلط کمنٹ نہیں دیکھنے۔ جیہڑے وی جناب کمنٹ تھلے آنے نا، بندے کہن گے ٹھیک ہو رہیا، فیصلہ کرتا کمیٹی نے۔ جناب، اس کر کے آپاں جلد توں جلد جیہڑا وی فیصلہ کرنا۔ کاشف بھلر بھائی گراؤنڈ چ۔ 25 دسمبر نوں نا پاکستان دے یار آ بندے باقی تے یار گراؤنڈ چوں باہر آ جاؤ۔ اور جناب اک ہور سدا آپاں ہنے اناؤنس کرن لگے آں، دلاں دیاں ڈائریاں تے نوٹ کر لو۔ بھائی سجاد ورک جی آ، تسیں بناؤنی ویڈیو۔ ایہہ جناب انشاءاللہ اسے دھرتی تے 25 تاریخ نوں جناب آل پاکستان انٹرنیشنل کبڈی ٹاکرے انشاءاللہ ہون گے اسے ہی 208 دی دھرتی تے۔ جناب ہنے آپاں تہانوں دسدے آں، پاکستان دے چار وڈے ٹاپ they kabaddi کلب انشاءاللہ حصہ لین گے، وڈے انعامات ہونے آ اور کبڈی دی انشاءاللہ پوری بلے بلے ہونی۔ آل پاکستان جناب اوپن کبڈی میلہ۔ ہیلو جی، لو جی، کبڈی دے پریمیاں واسطے اک سدا کہ انشاءاللہ اسے مہینے دی، بلکہ اگلے مہینے دی، انشاءاللہ اگلے مہینے دی 25 تاریخ، 25 دسمبر 2025، آل پاکستان انٹرنیشنل کبڈی میلہ پھبے گا، وڈا بھیڑ پھبے گا کبڈی دا، جیہدے وچ پاکستان دے چار وڈے ٹاپ they kabaddi کلب حصہ لین گے۔ اک کلب ہوئے گا Royal king U S A kabaddi کلب اور دوجا کلب ہوئے گا بندیشہ رائل بیلجیم کبڈی کلب، تیجا کلب ہوئے گا سانجھا پنجاب کبڈی کلب تے چوتھا کلب ہوئے گا ہاؤس آف ٹائر شیرے پنجاب کبڈی کلب۔ او جی، بند ہو گئی ویڈیو جی۔ بہت شکریہ۔ پاکستان دے چار ٹاپ they kabaddi کلب ہون گے، Royal king U S A kabaddi کلب، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب، سانجھا پنجاب کبڈی کلب تے ہاؤس آف ٹائر شیرے پنجاب کبڈی کلب۔ پاکستان دے چار وڈے ٹاپ they kabaddi کلب 25 دسمبر 2025 پرفارم کرن گے اور زیرِ سرپرستی ڈاکٹر بابر سلطان صاحب، چوہدری حمزہ آف you کے، چوہدری حبیب سلطان، ایہناں دیاں محبتاں ہون گیاں۔ ایسے 208 دی دھرتی تے انشاءاللہ 25 دسمبر 2025 آل پاکستان کبڈی میلہ۔ جیہنوں جیہنوں اعلان چنگا لگا، اک واری ساڈے ایہناں بائیاں واسطے تاڑیاں مارو ٹکا کے۔ بہت شکریہ جناب، thank you جی۔ چلو جی، ہن فیصلہ کر دیو، ہن آپاں تے چلی جانا بھائی انشاءاللہ، بھاویں ساری رات چلائی جاؤ کم، اسیں تے بولی جانا، پر ایہناں نوں بندیاں نے گھر وی جانا وا۔ اس کر کے کمیٹی یار فیصلہ کرو۔ کمیٹی بھائی، جیہڑا وی فیصلہ کرنا ذرا جلدی کرنا وا، کیونکہ ایہہ لائیو چل رہیا وا، ایہہ غلط کمنٹ آؤندے آ، کیونکہ جناں تک رولا پینا نا، فیر بندیاں نے ایہو ای کہنا وا کہ بندیاں کول رولا نہیں مکن ڈیا، ایداں ہو رہیا۔ ہر بندہ کوئی وی کہہ سکدا، کیہڑا کسے دا منہ پھڑیا۔ اس کر کے آپاں غلط کمنٹ نہیں سننے جناب، غلط کمنٹ وی آؤندے آ۔ اس کر کے چینل ساڈے جناب جنے وی جناب جڑے، سارے چینلاں دا شکریہ۔ اور جناب کبڈی جگت دے اک واری جنے وی پروموٹر جڑے نیں، سارے پروموٹر دا بہت شکریہ۔ فیصلہ کر دیو ہن تک تے ویسے۔ اور جناب اسیں شکریہ ادا کراں گے جناب، ساڈے چھ چھ پروہنے جناب ساڈی سٹیج تے بیٹھے آ جناب، ایہناں پروہنیاں دا بہت زیادہ شکریہ جناب۔ اور خصوصی شکریہ حافظ اللہ رکھا جی سپرے سینٹر والے جناب، اوہناں دا بہت شکریہ۔ وارث بھلر صاحب، چوہدری عابد وپاری صاحب، چوہدری مجاہد کلار، چوہدری شاہد کلار، چوہدری نعمان کلار اور ایم صابر بلوچ، چوہدری اعجاز منظور کلار اور عابد کلیار سیٹھ صاحب، چوہدری ڈاکٹر بابر کلار جناب، جنہاں نے وڈا خصوصی تعاون کیتا، سپانسر کیتا اج دے اس کبڈی کپ نال، خصوصی محبت کیتی آ۔ اور نال چوہدری مجاہد کلار صاحب نیں، اوہناں دا بہت شکریہ۔ چوہدری حبیب سلطان کلار جی غوثیہ فارمیسی والے جناب، ایہناں دا بہت شکریہ۔ چوہدری تقیر سلطان کلار، چوہدری عمیر گل، چوہدری حمزہ یو کے والے اور کنسپٹ کالج والے جنے وی ساڈے بھائی، سب دا شکریہ۔ اور بھائی عمران کلار صاحب، کلار کرکٹ کلب دے کیپٹن، بھائی عمران صاحب کیہڑے نیں جی؟ بہت شکریہ بھائی عمران صاحب۔ ایہہ تسیں اونر او جناب اس کلب دے، سپورٹ کردے ایہناں نوں، کلار کرکٹ کلب نوں۔ بہت شکریہ بھائی عمران کلار جی، تہاڈا بہت شکریہ جناب۔ ساڈی سٹیج تے بیٹھے آ جناب محترم بھائی عمران کلار صاحب جناب، ایہناں دی محبت دا بہت شکریہ جناب۔ کلار کرکٹ کلب نوں جناب جیہڑے سپورٹ کردے، پروموٹ کردے آ، ایہناں دا بہت شکریہ۔ اور میاں سرفراز صاحب آف فیصل آباد جناب، اوہناں دا وی شکریہ۔ اور جناب اس توں علاوہ جناب ساڈے کول بیٹھے آ جناب، اسیں شکریہ ادا کراں گے جناب بابر کلار صاحب، ایہناں دا بہت شکریہ۔ اور جنے وی ساڈے پروموٹر نیں جناب، ایہناں دا وی شکریہ۔ اور میاں سرفراز چوہدری صاحب اور میاں حمزہ جی آف you کے، چوہدری عامر جی، تہاڈا بہت شکریہ۔ یار ہن آپاں کبڈی دی گل بات کرنی اے، ہن کی بابا جی اسیں کی کر سکدے آں؟ چپ کر گئے آں؟ چلو جی، بند کر دے جی۔ بابا اودھر لائیو چلن ڈیا وا، بندیاں نے کہنا نہ کوئی گل نہ بات تے سکی بندے وچ کھپ پائی جاندے۔ فیر آپاں آہرے تے لاؤنا نا جیہڑے لائیو بندے جڑے آ، کیونکہ سوشل میڈیا تے دیکھو جناب، اک، دو، تن، چار، ایہہ جناب چار چینلاں تے جناب ساڈے بھائی جڑے نیں، ایہناں دا بہت شکریہ۔ میاں حمزہ جی، تہاڈا بہت شکریہ جناب، کمنٹری باکس دے وچ جنہاں نے 500 روپیہ محبت سانجھی کیتی اے۔ میاں حمزہ جی، تہاڈی محبت دا اک واری فیر شکریہ جناب، thank you. میاں حمزہ صاحب ولوں 500 روپیہ جناب، ساڈے نال محبتاں پیار پریتاں سانجھیاں ہوئیاں۔ میاں حمزہ جی، تہاڈا بہت شکریہ۔ میچاں دی چس اے میاں صاحب، ایہہ ہور چس ہونی سی، رولا نہ پیندا تے، کیونکہ جدوں دی کمیٹی بنی نا جناب، بلے بلے والے میچ ہو رہے، جتھے وی ہوندے نا، اوتھے دھن دھن ہوندی اے۔ اس توں پہلاں جیہڑا دن والا کبڈی میلہ ہویا نا، اودوں وی بلے بلے ہوئی اے پوری۔ میاں صاحب، کہ ساڈے گھر جے دانے ہوندے، ساڈے گھر جے دانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے، تے کاٹن شاٹن پا کے رکھدے، پسٹل سسٹل لا کے رکھدے، سارے کردے کماں ولے، تے پنڈ وچ ہوندی بلے بلے، تے لوکی سانوں چودھری کہندے۔ بابا جی، شام نوں ساڈے پیندی بہندے، کار چ بہہ کے تھانے جاندے، بئی ون سونے کھانے کھاندے، تے جو دل چاہندا اوہ کر لیندے، بڈھیاں ہو کے حج کر لیندے۔ ساڈے گھر جے دانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے۔ تے وسکی پی کے گالاں کڈھدے میاں صاحب، وسکی پی کے گالاں کڈھدے تے رات نوں چوری پٹھے وڈھدے۔ جو جی کردا اوہ کر لیندے تے بڈھیاں ہو کے حج کر لیندے۔ ساڈے گھر جے دانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے تے کاٹن شاٹن پا کے رکھدے، پسٹل شسٹل لا کے رکھدے۔ سارے کردے کم اولے تے پنڈ وچ ہوندی بلے بلے۔ لوکی سانوں چودھری کہندے تے شام نوں ساڈی پیندی بہندی۔ ہن آپاں گلاں باتاں کری جانیاں، مکنیاں نہیں بائی۔ آپاں ہن ایدھر جڑنا وا کیونکہ بندے لائیو جڑے آ۔ اس کر کے بھائی سمی جی، بھائی سمی جی، سمندری کبڈی کمیٹی، ایہہ پروہنے سٹیج تے بیٹھے آ، اس کر کے ایہناں دا وی خیال کرنا آپاں ذرا۔ صابر بھائی، بھائی سمی جی، بہت شکریہ تہاڈا۔ جیہڑی وی گل بات ہے، مہربانی کری ذرا چھیتی آپاں کلیئر کرنی آ، کیونکہ ایہہ بدمذہبی نہیں ہونی چاہیدی۔ جیہڑی وی گل بات نا چھیتی ذرا کلیئر کر دینی ہے، کیونکہ ایہہ دوویں کلب اپنے آ ایہہ، بلکہ سارے جنے وی ساڈے متر جیہڑے نال جڑے آ کمیٹی دے، سارے ساڈے اپنے آ۔ انشاءاللہ آپاں رل مل کے چلنا۔ اس کر کے کسے وی بندے نال زیادتی نہیں ہونی چاہیدی۔ جیہڑا وی فیصلہ جیہڑا ایہہ مشترکہ جیہا کر دیو، کسے بندے نوں کوئی وی ڈاج نہ لگے۔ اس کر کے جیہڑی وی گل بات نا ذرا کلیئر کر کے نا آپاں جلد توں جلد فیصلہ کرنا جیہڑا وی ہونا۔ کرا دو، کرا دو، کبڈی شروع کرا دو۔ کہ لوکاں کیتا قہر سی ویسے، لوکاں کیتا قہر سی ویسے، تے سجنا تیرا شہر سی ویسے، تے تیری من کے ٹردے رہے آں عشقا ننگے پیر سی ویسے، تے پی کے ساڈی عمر ہی ودھ گئی، پی کے ساڈی عمر ہی ودھ گئی، وچ پیالے زہر سی ویسے، عشقا تیرے قہر سی ویسے، ساڈے ننگے پیر سی ویسے۔ ہیلو۔ آپاں کبڈی شروع کریے، آپاں کبڈی سٹارٹ کریے، برائے مہربانی ایہہ وسل مار دو، کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ Hello, hello, welcome back to commentary. اور جی کہندے جی ایہہ سپیشل طور تے پٹھاناں دی نظم، پٹھاناں دی نظم آ جی۔ کہندے پٹھاناں دی، اللہ راسا رستا دموئی رس رس داگا ماگا رستا۔ زندہ باد جی۔ کبڈی شروع کرو استاد جی، کبڈی سٹارٹ کرو۔ کہ بی بی اک کچہری ٹر گئی۔ میاں صاحب، میاں سرفراز صاحب، میاں حمزہ صاحب، کہ بی بی اک کچہری ٹر گئی، جا کے جج دے اگے جھک گئی۔ بندے نوں جو مرضی کہہ دے، مینوں بس طلاق ہی لے دے۔ کہندا جج اچا بی بی، بندہ تیرا سچا بی بی، جا آ مائے وڈی راہ اے، سوہن پلیر کبڈی دا اے۔ کہندی دساں کاہدی بھکھ وے ججا، کھا گیا اکو ہی دکھ وے ججا۔ مرنا کر بے وس جاندا اے، ہتھ لا کے ہی نس جاندا اے۔ مرنا کر بے وس جاندا اے، ہتھ لا کے ہی نس جاندا اے۔ آپاں طارق جٹ بائی جی، طارق جٹ میرا ویرا اور نعیم میرا ویرا، نعیم گل آف چک نمبر 221 اور محمد وسیم رندھاوا جٹ۔ ایہہ کہندے دھوڑاں پٹ جٹ نے، دھوڑاں پٹ گل میرا ویرا نعیم گل، چک نمبر 221 ننگلی۔ ایہہ بڑے بلے بلے کہندے، جتھے جاندے نیں، ساڈے نال بڑی محبت کردے نیں، بڑا پیار کردے نیں اور کبڈی نال بڑی محبت ایہناں دی۔ مالک سلامت رکھے۔ طارق جٹ صاحب، سو thanks, بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور چودھری محمد وسیم رندھاوا جٹ، اج ویر نوں بڑا مس کردے پئے آں۔ ایڈا سوہنا بولدا یار۔ اگ لاؤنا اے، اگ لاؤنا اے۔ ہیلو، ہیلو جی۔ نہیں، نہیں۔ اوہ کدھر آیا بھرا، کدھر آیا سی؟ اوکے جی، اوکے، ٹھیک ہو گیا۔ کی گل، خیر؟ Welcome back to 208۔ فیر اک واری بیک تے آ گیا بھائی، welcome back to. Welcome back to. جی، چلو جی، کر دیو جی، کر دیو استاد سیمی جی۔ آہ 70 کیہدی اے؟ 70 کہ دوسری اے؟ نہیں، نہیں۔ ہاں جی۔ چلو جی، کرو جی استاد جی، مہربانی کرنی آ۔ بابا جی، ایدھر آیو ذرا۔ اوہ کہندے نا کہ اکھاں دے وچ پائیاں اکھاں، اکھاں دے وچ پائیاں اکھاں، فیر نہ واپس آئیاں اکھاں۔ اکھاں دے وچ پائیاں اکھاں، فیر نہ واپس آئیاں اکھاں۔ تے گونگے شہر نوں جیبھاں دتیاں، انھیاں وچ ورتائیاں اکھاں۔ اکھاں دے وچ پائیاں اکھاں، فیر نہ واپس آئیاں اکھاں۔ اور کہ تینوں کالیا نہ نہیں ہوندی، توں نہیں کردا تاں نہیں ہوندی، تے تینوں دل وچ تاں ہی رکھیا، دل توں سوہنی تھاں نہیں ہوندی۔ تے چپ دا مطلب ہور وی ہوندا اے، چپ ہر واری ہاں نہیں ہوندی۔ تینوں کالیا نہ نہیں ہوندی، توں نہیں کردا تاں۔ اک واری کالے نال تاڑی مارو۔ اک واری کالے برانڈ واسطے تاڑی مارو۔ اوئے کالیا، صرف آہ چیز نظر آ رہی، باقی اللہ دی سپردی اے گل۔ اور کہندے نا کہ ایہہ بچے بڑے خوبصورت نیں، بچے گراؤنڈاں رونق نیں۔ اک واری اوہ جھاتی مار، ویکھدا کجھ۔ قاسم بھائی دکھن ڈیا اے؟ ہس، ہس ہن۔ اوکے جی، اوکے۔ دند ویکھے، بندہ کھلوتا۔ اوکے، اوکے یار، اوکے۔ یار چلو جی، مہربانی کرنی استاد سیمی جی، استاد سیمی جی، مہربانی کرنی یار، آپاں بندے گھٹ گئے یار، میچ دیکھن والے، جے اودوں ای رولا مک جاندا نا، ساریاں نے دیکھ لینا سی، ساریاں نے دیکھ لینا سی میچ۔ پر ہن جیہڑا کوئی کبڈی دا فیصلہ ہونا سی نا، پتہ لگ جانا سی، پر ہن کم غلط ہو گیا، بندے گھراں نوں چلے گئے۔ اس کر کے مہربانی کرنی آ بھائی، سمندری کبڈی کمیٹی، جیہڑا وی فیصلہ ذرا جلدی کرنا وا۔ آپاں دس دئیے، جیہڑے کوئی متر رہندے، ایہناں نوں پتہ لگ جے۔ انشاءاللہ تہاڈے پنڈ ایسے گراؤنڈ دے وچ 25 دسمبر نوں انشاءاللہ آل پاکستان اوپن کبڈی میلہ پھبنا، جیہدے وچ پاکستان دے چار ٹاپ they وڈے کبڈی کلب پارٹیسپیٹ کرن گے۔ اک ٹیم ہوئے گی رائل کنگ USA، دوجی ٹیم، بابر گجر کتھے ہے؟ چودھری بابر گجر 213 والا۔ کبڈی والا چودھری۔ ہاں جی، چودھری بابر، یار ایتھے ساڈے لاگے رابطہ کریں، پرلی سائیڈ تے لاگے کھلوتا صابر۔ یار مکاؤ رولا بھائی، بابر بھائی، بابر گجر۔ جی بابر بھائی، بابر بھائی، ٹھیک۔ بابر بھائی، مہربانی کری رابطہ کریو۔ بابر بھائی، کریو رابطہ یار، بابر بھرا۔ او مہربانی یار، بندے بہت دوروں دور آئے جنہاں نے مڑ کے وی جانا، اس کر کے ذرا۔ چودھری بابر گجر صاحب، برائے مہربانی رابطہ کرو آ کے۔ اور قاسم بھائی کہندے بڑی دوروں آئے نیں ماشاءاللہ، 45 اڈیوں۔ استاد سلیم سیمی کتھے آ؟ رابطہ کر آ کے۔ استاد سلیم سیمی، چودھری بابر گجر 13 والا، دوویں آ کے رابطہ کرو کہ سو سو وار چڑھی کوٹھے اتے، اتری سو سو واری۔ متاں والے متاں دیندے، پر ہن تے متاں نے وی مت ماری۔ تے جنا میں علاج کراواں، اونی ودھدی جائے بیماری۔ ہن تے ماہی کول بلا لا، چل توں جتیا تے میں ہاری۔ اوکے جی، اوکے۔ نواز صاحب، سو thanks, بہت شکریہ۔ لو جی، ایہہ بندہ مگر چڑھ گیا جداں۔ ہیلو، اودھر ویکھو یار، اوہ بندہ پے گیا جو۔ اوہ بندہ پے گیا کمنٹیٹر نوں۔ اوہ بندہ پے گیا شکیل کمنٹیٹر نوں۔ یار، اوہ سمندری کبڈی کمیٹی کتھے یار، ایہنوں پھڑ۔ Hello, hello. Hello, اوہ اچانک، اوہ کتھے چاچا؟ اوہ مینوں ساہ بڑا چڑھ گیا، اللہ جاندا۔ او چاچا جی، پاکستانی آ توں؟ آہ بندہ پشاوروں آیا لگدا اے۔ آہندے پاکستانی نیں۔ او چپ کر بچہ۔ آہ جداں بندیاں دے مگر پیندا نا، لگدا پشاور والی سائیڈ توں آیا۔ اودھر دے بندے ایداں دے ہوندے آ، مگر پیندے جیہڑے۔ پٹھان صاحب۔ نہیں ہیگا پنجابی، پر پٹھاناں والیاں حرکتاں کر رہیا۔ جی چلو جی یار، مہربانی کرنی آ، کلیئر کرو جیہڑی وی گل بات آ۔ اوئے، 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 دوڑ لاتی بندے نے مگر۔ او تیری بھین دی سی۔ اوئے، اوئے، اوئے یار، کیہڑے گلی پے گئے؟ او مشکاں رنگ، اوئے، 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 فیر بھٹی صاحب بچو، بھٹی صاحب دھیان نال، بھٹی صاحب مینوں نہ ویکھ لے کتے فیر۔ او کتے مینوں نہ ویکھ لے۔ لو جی، ساہ چڑھ کے آپے کھلو گیا۔ کاہدا؟ ہاں، سات۔ ہیں؟ وہی لیا۔ یار، مہربانی کریا جے۔ Hello, hello. Kabaddi شروع کریے۔ یار۔ 8 والیا ویکھو یار۔ کی آ ہن رولا، کی کرن کی دے؟ استاد سلیم جی، برائے مہربانی، بھائی بابر جی، شمریز صاحب، ایہہ آپاں رولا حل کریے، استاد دی منت ترلا کرو۔ شمریز بڑا پریشان جیہا بیٹھا، کی گل اے؟ کیوں، کی وجہ بنی؟ چل کوئی نہیں، خیر، وادھے گھاٹے نال ای ہوندے، کوئی نہیں مسئلہ، اللہ خیر کرے۔ اوہ فیر کسے نے پھڑ لیا اوہناں دا۔ او چاچا کھیلیا، سپاں والیا۔ Hello, hello. جی چاچا بلا 154 ڈھوٹیاں والا۔ اوہ کوئی چھلیاں لاؤ جی۔ چاچا بلیا، آہ دو چھلیاں ایدھر ذرا مان سمان کر دے، باقی تیریاں چھلیاں انشاءاللہ وکن گیاں، کیونکہ کم لما ہو گیا۔ جیہڑا بندہ بٹھنڈے دا لنگھ جاندا، برکت پیندی وچ، بھٹی صاحب ایداں ہی آ۔ صابر بھائی، پروہنے سد رہے آ۔ صابر بھائی کتھے؟ صابر بھائی، صابر بھائی، مہمان سد رہے تینوں صابر۔ او بنھو پھڑ کے ایہنوں، کتے کھلی۔ صابر بھائی، سٹیج تے رابطہ کرو، مہمان سد رہے تہانوں۔ بھائی مانے، صابر نوں سد یار، پروہنے وی بیٹھے یار۔ اک منٹ کھلو صابر نوں۔ کر دے، اچھا بھائی۔ صابر 213 دا ون کر دی۔ ٹھیک اے۔ لو جی، تاڑیاں مارو اک واری یار۔ اچھا فیصلہ بائی ہویا، جیہڑی وی گل ہوئی نا۔ ہاں جی، 213 ون جی۔ اوکے جی صابر بھائی، بہت شکریہ۔ اک واری تاڑیاں مارو ٹکا کے۔ اور آؤ جی پروہنے جناب ایتھے تھلے آن کے جناب انشاءاللہ ٹرافیاں تقریب تقسیم انعامات کرن گے۔ جی، او یار صابر بھائی راضی اے تیرے تے یار، اوہنے کہیا آپاں رولا نہیں پاؤنا کسے قسم دا وی، آپ مہمان ٹیم آ، آپاں میچ دے دینے۔ زندہ باد جی۔ ادھر آؤ ماڑا۔ علی جوڑا تے ثقلین بھورا تے رانا کامی۔ ٹھیک ہو گیا۔ دو جافی تے اک ریڈر، ٹھیک ہو گیا۔ علی جوڑا، ثقلین، ٹھیک، اوکے، اوکے۔ اک ریڈر، دو جافی۔ علی جوڑا، رانا کامی تے رانا ثقلین بھورا۔ اج دے میچ دے جی دو کبڈر بیسٹ نیں اور اک جافی کہندے بیسٹ آ۔ یار، ایہہ کیمرے والا کو سائیڈ تے ہونا وا، کیونکہ لائیو۔ چاچا ڈھولی، ادھر نوں ہو جا یار، مہربانی تیری۔ بہت شکریہ یار تیرا۔ ایتھے پروہنیاں نے آؤنا وا۔ اچھا، اچھا۔ لیندی موٹر سائیکل؟ چل۔ اچھا۔ ہیلو۔ ہیلو۔ لو جی، رانا کامی تے ثقلین بھورا، رانا ثقلین، ایتھے آ جاؤ۔ ایہہ مہمان بھا جی، ادھر آ جاؤ جی۔ اور ساڈے جی لائیو چل رہے اس کر کے۔ کلار برادران، سو thanks, بہت مہربانی سر۔ چودھری بابر سلطان کلار صاحب جی، سو thanks. اور میاں حبیب سلطان کلار۔ میاں ثقلین صاحب جی، سو thanks. میاں حمزہ صاحب جی، بہت مہربانی سر، سو thanks, بہت مہربانی، بہت شکریہ۔ ادھر بھا جی دیکھنا ذرا کیمرے والا آپاں، کیونکہ ادھر وی دسن، میں دسن۔ او یار، لائٹ کیہڑا بندہ ہلا رہیا؟ ہیلو، بھا لائٹ والیا، زندہ باد۔ جناب، آ جا جی۔ یار تسیں، او بھائی ایہنوں پرے، ہیلو، ایہنوں پرے لے کے جاؤ یار۔ ہاں، شاباش۔ چل پرے اوئے۔ چل پرے۔ جی، بہت شکریہ جناب ساڈے پروہنیاں دا جناب۔ اوکے جی، اوکے، کوئی گل نہیں۔ ہیلو۔ او فائرنگ ہو گئی، رانا کامی فائرنگ ہو گئی۔ لو جی۔ او کہندے رانا کامی بیسٹ فائر کر دو۔ زندہ باد جی۔ جناب میاں حمزہ آف یو کے اور اوہناں دے میاں سرفراز صاحب فیصل آباد توں آئے آ۔ یار، اک واری رانا کامی وڈا جاپھی ٹکا کے تاڑیاں مارو۔ ایہہ کہندے کینیڈا منڈا گیا، بڑا ودھیا پرفارم کیتا، ایہناں دی محبت آ، بہت شکریہ میرے مہماناں دا۔ اور اس توں بعد آئے گا رانا ثقلین گھوڑا۔ اک واری مارو تاڑیاں اس منڈے دیاں، جنہوں جنہوں کبڈیاں چنگیاں لگیاں۔ بہت شکریہ جناب، اج دے ساڈے چیچے پروہنے، بیسٹ پرفارمنس، بیسٹ ریڈر، جنہے تگڑیاں ریڈاں پائیاں۔ 208 دی دھرتی، رانا ثقلین، لاڈنا کہندے بھورا ببر شیر۔ اک واری تاڑیاں مارو یار بھورے دیاں ٹکا کے۔ آ صدقے، okay, love you, love you. لو جی، اس توں بعد آئے گا علی جوڑا۔ ٹھیک، ٹھیک اے، اپنا اپنا پنڈ۔ لو جی، دوجے نمبر دی ٹرافی لین واسطے چاچا ذوالفقار صاحب، ماسٹر سجاد ورک صاحب تے مولوی نذیر صاحب، آؤ جی، اک واری ٹکا کے دوجے نمبر واسطے تاڑی مار دیو کہ جتن جتن ہر کوئی کھیڈے، توں ہارن کھیڈ فقیرا، جتن دا مل کوڈی پیندا، ہارن دا مل ہیرا۔ اک واری تاڑیاں مارو ٹکا کے دوجے نمبر واسطے۔ او یار، ٹکا کے تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ نال صابر ایئر فورس والا۔ آ صدقے یار، اک واری صوفی سخاوت کبڈی کلب 208۔ اور سیکنڈ انعام کہندے، سیکنڈ پرائز، زندہ باد جی، صوفی سخاوت کبڈی کلب، چک نمبر 208۔ صابر بھاجی، ایہہ سیکنڈ انعام مولوی صاحب جی، بہت شکریہ، سو thanks. اک واری ٹکا کے یار، 208 دے کلب واسطے ٹکا کے تاڑیاں۔ لو جی، ہن اس توں بعد پہلے نمبر دی ٹرافی کہ نمبر 1 توں اگے نہیں کوئی نمبر، جے کوئی ہوندا تے پیش ضرور کردا۔ میاں مست کبڈی کلب، بابر گجر، ساجا گجر، راشد گجر۔ لو جی، اس توں پہلاں آپاں بیسٹ جاپھی والے جوڑے نوں سدنا، اس توں بعد فیر 13 والیاں نوں پہلا نمبر دینا۔ علی جوڑا آ جے، تاڑیاں مارو یار اک واری علی جوڑے واسطے ٹکا کے۔ باجی عمران کلار صاحب، کلار کرکٹ کلب دے اونر۔ ہاں جی جناب، کلار کرکٹ کلب دے اونر جناب علی جوڑے نوں ٹرافی دے رہے آ۔ تاڑیاں مارو یار اک واری ٹکا کے۔ یار علی جوڑے واسطے اور عمران کلار صاحب واسطے وی اک واری تاڑی۔ عمران کلار جی، تہاڈا بہت شکریہ، کلار کرکٹ کلب دے اونر۔ اک واری یار ٹکا کے 208 والیو مارو تاڑیاں، ایڈے تگڑے جپھے مارے۔ جناب چودھری عمران صاحب، چودھری مجاہد صاحب، چودھری نعمان صاحب پہلا نمبر دین گے۔ میاں مست کبڈی کلب 213۔ اک واری تاڑیاں مارو، پہلے نمبر دی ٹرافی، اک واری ٹکا کے تاڑیاں۔ ہاں جی جناب، ساڈا ویرا جناب بابر گجر، راشد گجر نال بابو راجا۔ ڈھولی ماسٹر ڈھول بند کریں۔ کہندا اسمان دے اتے لکھاں تارے، پر اکو ای ہوندا چن۔ جنے منہ اونیاں گلاں، پر اک گل وا ڈن۔ میاں مست کبڈی کلب کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1۔ زندہ باد جی۔ اوکے، 213۔ بابر گجر جی، ڈھیر مبارکاں۔ راشد گجر بھرا، ساجا گجر اور بابو راجا، پوری ٹیم نوں جناب بلے بلے کرائی آ۔ میاں مست کبڈی کلب 213۔